گبھروآں دے سر سجن گے ہن تاج کبڈی دے۔ کھیڈاں ہور وی سوہنیاں نیں، پر اپنی تھاں کمال نوں کچھ وی چنگا نہیں لگدا۔ ہن باج کبڈی دے میرے چیف آرگنائزر، جنہاں دیاں محبتاں، جنہاں نے لمے چوڑے خرچے کیتے، جناب چوہدری ظہور الٰہی صاحب، حال مقیم دبئی، ساڈے بگ سپانسر، اوہناں دے نال نال جناب چوہدری خوشنود احمد رندھاوا صاحب، جناب چوہدری سعید اختر رندھاوا صاحب، چوہدری داؤد احمد رندھاوا صاحب، جنہاں دیاں پریتاں اج دے اس کبڈی کپ دے نال، جناب چوہدری شہریار رندھاوا صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری انس رندھاوا صاحب، چوہدری اشتیاق رندھاوا صاحب، جناب چوہدری فیصل صاحب، اور اوہناں دے نال نال اس پنڈ دا کبڈی سپر سٹار، لیجنڈ کبڈی کھڈاری استاد عباس اور نال نال استاد یاسر جٹ۔ اور شکریہ ادا کراں گے رندھاوا برادری، رجویا برادری، ایہہ جنہاں دیاں محبتاں، جنہاں دے پیار دے نال اج اس دھرتی تے ماں کھیل کبڈی نال پریتاں سانجھیاں کیتیاں۔ رجویا برادری اور رندھاوا برادری۔ آؤ جی، پہلے مقابلے والیاں ٹیماں ہن گراؤنڈے آؤ، برائے مہربانی۔ اور زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، مبارکباد دی مستحق جناب صدر کبڈی فیڈریشن سمندری جناب چوہدری عتیق شاہد، اوہناں دے نال نال میری پوری ٹیم اتفاق کبڈی کمیٹی سمندری جناب بھائی یاسر صاحب، استاد عباس صاحب، راشد مولا صاحب، اوہناں دے نال نال استاد خاور بٹ، علی رندھاوا صاحب، استاد شاہ صاحب، سجاد گجر، بابا رمضان گجر، تارا گجر، لالا تنویر صاحب، لالا عبید اللہ صاحب، اور جنہاں دیاں پریتاں اتفاق کبڈی کمیٹی دے نال جناب استاد ناصر جٹ، بانی گجر، طارق گجر، جنہاں دیاں محبتاں۔ آؤ جی، پہلے مقابلے واسطے ٹیماں ہن گراؤنڈے آؤ جلد توں جلد۔ میری دا بھرا ہی اگ بن گیا۔ اوہ نکا نہیں زینی، بڑا کڑی آ۔ پتا بچے باہر چل جاؤ۔ ایہہ انتظامیہ ولوں آخری اور پہلا اعلان آ، کسے میرے ویر نے گراؤنڈ چ آن دی کوشش نہیں کرنی، برائے مہربانی۔ اور میرے کھیڈ میدان دی زینت انٹرنیشنل کبڈی کھڈاری، دنیا کبڈی دے وچ وڈے ملاں دے وچ ناں استاد شہادہ رینج، پنڈ 54 ٹوٹیاں، محبتاں شکریہ۔ جناب چوہدری علی اکبر گجر صاحب، چیئرمین چک نمبر 215، اور جناب چوہدری نوید جٹ صاحب، ویلڈن زندہ باد، جنہاں دیاں پریتاں اج دے اس کبڈی کپ دے نال۔ اور اسی وڈیاں کبڈی کلباں نوں ویلکم کراں گے۔ علی رندھاوا کبڈی کلب، چک نمبر 366 گھڑیاں، چک نمبر 478 سعید گجر، باری گجر میموریل کبڈی کلب، اور چک نمبر 42 پرانا لوپوکی لالا صغیر میموریل کبڈی کلب، اور محمد خان وینس کبڈی کلب، چاراں ٹیماں نوں اسی ویلکم کراں گے۔ اور آن والے سارے سجناں متراں بیلیاں دوستو، ایہہ پنج دی پوتر دھرتی جتھے پنجابیاں دی ماں بولی کھیڈ نال پیار سانجھا کیتا۔ اور میں اپنی ایہہ سوہنی دھرتی واسطے اک دعا کرن جا رہیا کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، اک وی سکا رکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے، اونتر جانی بھکھ نہ ہووے، اونتر جانی بھکھ نہ ہووے۔ رب کرے اس دھرتی اتے۔ 64 والا، آ وی 64 والا بولنا، باقی آ ناں جے۔ آ پڑھ دے۔ پڑھ دے، پڑھ دے، پڑھ دے، پڑھ دے۔ میں پڑھ دیندا، پڑھ دے بس۔ آ ٹورنامنٹ خصوصی کاوش، جنہاں دیاں محبتاں جناب چوہدری علی عثمان رندھاوا صاحب، پنجاب پولیس، اور جناب استاد عباس رندھاوا صاحب، چک نمبر 205، جناب چوہدری خشنود رندھاوا صاحب، چک نمبر 205، داؤد احمد رندھاوا صاحب، جنہاں دیاں پریتاں، فیاض رندھاوا صاحب، چک نمبر 205، یاسین رندھاوا صاحب، جناب نفیس رندھاوا صاحب، احسان اللہ رندھاوا صاحب 64 والے، اوہناں دے نال نال جناب چوہدری ندیم رندھاوا صاحب، وحید احمد رندھاوا صاحب، عبدالرحمان گل، اور اوہناں دے نال نال جناب چوہدری علی رضا رندھاوا صاحب، جناب سعید رندھاوا صاحب، چک نمبر 205، جناب چوہدری امان اللہ رندھاوا صاحب 64 والے، خادم ٹھیکیدار صاحب، اوہناں دے نال نال ایس شبیر رندھاوا صاحب جنہاں دیاں پریتاں، رندھاوا برادری، ویل ڈن، زندہ باد۔ جناب رجویا برادری جنہاں دا اتحاد رندھاوا برادری نال اج دے اس کبڈی کپ دے وچ بھرپور سانجھا۔ جناب چوہدری بلال رجویا صاحب، جناب چاچا وارث رجویا صاحب، اوہناں دے نال نال جناب بلال رجویا صاحب، پنجاب پولیس، عنبر سہیل رجویا صاحب اور رانا خالد صاحب، چک نمبر 205، جنہاں دیاں بھرپور محبتاں، بھرپور سانجھاں، اوہناں دے نال نال پیار کیتا سانجھا ساڈے ٹورنامنٹ دے آرگنائزر جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، حال مقیم دبئی، جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب آف فیصل آباد، اور خصوصی آمد جناب چوہدری انس احمد رندھاوا صاحب، چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، جناب چوہدری اختر رندھاوا صاحب، چوہدری ارحان رندھاوا صاحب، چوہدری شبیر رندھاوا صاحب، جنہاں دیاں پریتاں۔ اور جناب شہریار رندھاوا صاحب۔ آؤ جی ٹیماں ویرے ہن گراؤنڈے آؤ۔ اور زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ دے نال۔ اور انشاءاللہ کل نوں ہوئے گا 482 جگراواں دی دھرتی دے اُتے عابد شہید میموریل کبڈی کپ، جیہدے وچ چار اکیڈمیاں ہون گیاں جناب، جیہدے چیف آرگنائزر ہون گے راشد مولا صاحب، رمضان پہلوان صاحب، اوہناں دے نال نال بھائی عدیل، ٹیم کوچ عابد شہید میموریل کبڈی کلب، اور لائیو کاسٹ کیتا جا رہیا نواں لاہور سپورٹس یوٹیوب چینل اور نال نال 4G news HD T V. اج دے خوبصورت پل پوری دنیا دے وچ میرے ویرو لائیو دکھائے جا رہے نیں۔ انشاءاللہ چند لمحات توں بعد پہلا مقابلہ میرے ویرو کھیڈیا جانا 205 دے کبڈی کپ۔ اور بھائی اشتیاق جی ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں، نال نال استاد شاہدہ رائن صاحب۔ آؤ جی، 205، ایہہ 60 کلو پار، 1 منٹ دا سماں۔ 207 وی آ جائے، برائے مہربانی۔ محبتاں دا شکریہ جناب چوہدری حسن سندھو صاحب، چک نمبر 198، اور جناب شاہ ویر صاحب چوہڑ والے، اور جناب چوہدری مٹھو صاحب، چک نمبر 199۔ ویل ڈن، زندہ باد، گراؤنڈ تے ویلکم، ست بسم اللہ جی۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ جلد توں جلد۔ ہیلو، السلام علیکم جی۔ جنے بھرا آئے آ نا، ساریاں نوں خوش آمدید تے ویلکم۔ اچھا، اک تہاڈے اگاڑی اپیل آ جی، اسیں اک عزت دینے آں تے عزت لینے آں، تے سب توں اچھی گل وی ایہہ وا وی عزت دؤ تے عزت لؤ۔ تے باقی اس توں اگے تے اسیں کوئی گل نئیں کرنی وی عزت تسیں سانوں دینی آ تے اسیں تہانوں عزت دینی آ۔ تے مہربانی یار، ایہہ ٹورنامنٹ کامیاب کرنا تے سارے بھراواں دا شکریہ جنہاں ایہہ شرکت کیتی آ۔ تے مہربانی کرنا یار، عزت دینی جے تے عزت لینی جے۔ سو انشاءاللہ ودھیا مقابلے میرے ویرو کھیڈے جان گے کھیڈ میدان دے اندر۔ اور آؤن والے سارے کبڈی پریمیاں نوں اسیں انتظامیہ کمیٹی ولوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ سو ودھیا مقابلے دی میرے ویرو شروعات ہون جا رہی کھیڈ میدان دے اندر۔ کہ دس او سجنا کیویں بھل جائیے اپنیاں پنڈاں تھاواں نوں، دیسی ریت رواجاں نوں تے رب ورگیاں ماواں نوں۔ کیویں بھل جائیے جیہڑا بچپن پنڈ دے وچ رہ کے بیت گیا۔ ہار گیا ساڈا پنجابی ورثہ، پر ایہہ فیشن جیت گیا، پر ایہہ فیشن جیت گیا۔ کہ نکے نکے ہوندے ساں، ماں نے اٹھانا کندھ دے اتوں پھڑ کے جی، لے او پتر پھڑ لے قاعدہ، آ مسیتوں پڑھ کے جی، مسیتوں پڑھ کے گھر نوں مڑنا، ماں نے ددھ مدھانی پھیر لینی، دہی، روٹی، لسی، مکھنی، دہی اتوں ہور دینی۔ لسی لین لئی آئی گوانڈھن، گلاں کرن لئی گھیر لینی۔ پنڈ وچ اک سکول ہوندا سی، جتھے پڑھن لئی جاندے سی۔ ٹاکیاں دا بستہ، ملیشیا دی وردی، نہ کوئی ڈیسک تے نہ کوئی ٹاٹ ہونا۔ بوری گھروں لے جاندے سی۔ جمعے دی اک چھٹی ہونی، مربے چلدا ویلنا جی، ٹھنڈی ٹھنڈی رو پینی تے تتا تتا گڑ کھانا، ننگے پیریں چورے اتے کھیلنا جی۔ باپ دی انگل پھڑ کے جیہڑے میلے ویکھ لئے، ٹبر دا اتفاق نہیں مکنا۔ جو کٹھیاں بہہ کے چلھے سیک لئے۔ شہر وسیندیاں سجنا، بڑا ہی کرم رب دا اے۔ اصلی پیار محبت اج وی پنڈاں دے وچوں لبھدا اے۔ کہ سانوں حالے تک نہیں بھلیا، شہر توں سوہنا چک نہیں بھلیا، ہرنی ورگی اکھ نہیں بھلی، چیتے ورگا لک نہیں بھلیا۔ 60 کلو دیاں دوویں ٹیماں گراؤنڈ چ آؤ، 207 اور 205۔ 1 منٹ the time آ، صرف 1 منٹ دا۔ اس توں بعد علی رندھاوا کبڈی کلب، 478 کبڈی کلب تارا گجر۔ اس میچ توں 15 منٹاں دا میچ ہونا۔ اس توں فوراً بعد دوویں ٹیماں کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ کرسیاں تے نا 205 دا جیہڑا نا 18 سال توں تھلے بچہ، اوہ نہ بہے، باقی مہماناں نوں کرسی۔ لؤ جی، انتظامیہ ولوں اعلان آ، ایہہ سارے ساڈے ویر آ جیہڑے میچ دیکھنا، 18 سال توں جیہڑا کم عمر دا بچہ نا، مہربانی 205 دا، اوہ کرسیاں تے نہ بیٹھے، بزرگاں واسطے، مہماناں واسطے رکھیاں، برائے مہربانی۔ آپاں ویرے اس ایونٹ نوں کامیاب کرنا ساڈے ویراں نے۔ اج اس دھرتی تے پنجابیاں دی محبوب کھیل کبڈی نال پیار سانجھا کیتا، لمے چوڑے خرچے کیتے۔ کھیڈاں کہندے پیار، محبت، امن دا درس دیندیاں کہ کھیڈاں کتے جنگ نہیں ہوندیاں، جتاں کتے منگ نہیں ہوندیاں۔ لالا تنویر جی گراؤنڈ آؤ، استاد تنویر، چک نمبر 42، پرانا لوپوکی۔ سو ودھیا مقابلے دی میرے ویرے شروعات ہون جا رہی۔ اور جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ساڈے بزرگ میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی بن کے زینت جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب، جناب چودھری ظہور علی رندھاوا صاحب، اوہناں دے والد محترم، دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ ست بسم اللہ۔ لؤ جی ٹیم آ گئی، ادھر بچے پت پچھے چلے۔ لؤ جی ٹیم استاد 207۔ لؤ جی 60 کلو بھار دی، تاڑی مارو۔ استاد یاسر جٹ دی ٹیم، چک نمبر 207۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، دوئی ٹیم وی گراؤنڈ آوے برائے مہربانی۔ اور جناب حسن شاہ صاحب، چک نمبر 205۔ آل نبی اولاد علی پیر سید حسن علی شاہ جی، ویل ڈن، زندہ باد۔ دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ آؤ جی، ٹیم گراؤنڈے آوے جلد توں جلد۔ چک نمبر 205 استاد عباس جی، ٹیم گراؤنڈے لیاؤ۔ اور جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب، چک نمبر 205، میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت۔ اور میرے بگ سپانسر اج دے اس کبڈی کپ دے جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، ہال مقیم دبئی۔ ہاں جی، ٹیم ایس ایم اے چک نمبر 205 بنے گی میرے کھیڈ میدان دی زینت۔ کہ آ ویکھ تے سہی پت پنجاب دے، جیویں سجرے پھل گلاب دے۔ ایویں پھرن وچ میدان دے جیویں ہاتھی پھرن نواب دے۔ سو ودھیا پہلا مقابلہ، اتلے مقابلے واسطے 366 گھڑیاں بمقابلہ سعید گجر، باری گجر میموریل کبڈی کلب۔ استاد علی رندھاوا دی کٹ کراؤ۔ آہ رکشے والے وی رکشے باہر لے جاؤ میرے، باہر لے جاؤ، باہر لے جاؤ۔ ڈھول والے بھائی، ڈھول بند کر دے یار۔ آؤ صدقے، آؤ صدقے علی۔ ایہہ گھڑیاں والے وی آ گئے۔ تاڑی مارو یار علی رندھاوے واسطے، اک واری تاڑی مارو۔ وقت اور ڈسپلن، جیہڑا گھروں کبڈی دیکھنا، اک واری 366 گھڑیاں دی ٹیم واسطے تاڑی مارو۔ ڈسپلن اور ریپوٹیشن دی قدر۔ بھائی آتھر بندے اندر آن دو، ہن آن دو بھائی آتھر ایہناں نوں۔ بھائی آتھر آن دو اندر۔ لو جی، ٹیم آ گئی اے ایس سمیں چک نمبر 205۔ آ صدقے، لیکن علی حیدر ببر شیر، جیہڑیاں کمیاں محسوس ہو رہیاں چک نمبر 207 دی ٹیم نوں۔ اور میرا ویر شیرا جٹ، ویل ڈن، زندہ باد۔ صدقے علی ببر شیر، اکبر بجلی، اور صدقے نال نال ایس سمیں، اور صدقے گگی، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال میاں بلال، مطلوبہ، اور صدقے لالا، اور نال نال گبھرو تیمور قصائی، اور صدقے نال نال رانا زبیر ایکم، اور صدقے نال نال ببر شیر میں ویکھ رہیا ایس سمیں رانا فہد، اک اور صدقے فاروق قصائی۔ اور تاڑی مارو ایس سمیں، ایہہ علی رندھاوا کبڈی کلب، چک نمبر 366 گھڑیاں، تحصیل گوجرہ، ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب ولوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم علی رندھاوا جی، ویل ڈن، زندہ باد، صدقے۔ آؤ جی استاد تارا جی، تسی وی ٹیم نوں کٹ کراؤ۔ استاد تارا گجر۔ اور لالا سلطان جی ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ پنڈ 198 گرداسپور، لالا امجد جی welcome, well done, زندہ باد۔ ایہہ ساڈے ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری دے۔ آؤ جی، آؤ جی، آؤ جی، ایہہ جیہڑی ٹیم رانا فہد دی آ گئی ٹائم نال آپاں۔ تے ہن ویر بیگ جیہڑا لالا صغیر ریلیکس کردے نیں، ایہناں دے بیگ ریلیکس کرو۔ ایہہ باہر آ جاؤ، ایہہ جیہڑی ٹیم وڈی آئی آ، ایہہ بہت محبت استاد علی رندھاوے دی۔ ریپوٹیشن وقت دی قدر کیتی۔ استاد تارا جی، آپاں وی ہن ٹیم گراؤنڈ لیانی آ۔ اور زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، آ صدقے سلطان پہلوان۔ اوہنے کہیا جی اگر ایہہ اپنی ٹیم میچ جتے، 5 کلو مچھی ایہنے کہیا دینی۔ سلطان پہلوان ویل ڈن، زندہ باد، آف حاصل پور، ویل ڈن، زندہ باد۔ لالا تنویر جی، کلو تہاڈی وی ہوئی۔ امیر عظیم رضویہ صاحب ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ جی نوں۔ امیر عظیم رضویہ صاحب ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ جی آیاں نوں۔ میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت۔ بھائی آپاں سٹیج دے سامنے میرے تھلے بہنا یار۔ اور جناب چودھری خوشنود رندھاوا صاحب، جنہاں دیاں محبتاں، جنہاں دیاں پریتاں اور رجوعات۔ لو جی، پہلی، ڈھول والے ڈھول بند کر یار۔ لو جی، پہلی کبڈی کھیڈ میدان دے اندر، ایہہ کیہڑے پنڈ نوں؟ 205 دی دھرتی۔ اگر گل کریے دنیا کبڈی دا وڈا مل، ایہہ عباس پنج والا جیہنے اس پنڈ دا سدا ہی شملہ اچا کیتا پئی ایہہ کبڈی دے سامنے کہندے 207۔ ایہہ وی میرے ویرو کبڈی دی نرسری منیا جان والا پنڈ، اور پوائنٹ کہندے اپنی ٹیم دے کھاتے جوڑدا گبھرو۔ ایہہ 205 دی دھرتی دے کھاتے۔ ایہہ اج دے سمیں دے وچ جتھے گلاں حیدر دیاں، شیر دیاں ہوندیاں، ایدھروں فیر پئی گئی کبڈی۔ سادھ، اوہ سامنے کہندے 207 پنڈ، جیہڑا کہندے استاد خالد طبلے نے کینیڈا تک پرسدھ کرتا۔ اوہ پوائنٹ کہندے اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ 207 دی دھرتی دے حصے۔ فیر پائے گا کبڈی 207 دی دھرتی ولوں سامنے 205۔ اور دیکھدے آں ایس سمیں کیہڑا جاپھی کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا بلے بلے۔ جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب لیندے پئے چس، عمیر عظیم رجویا صاحب ایدھروں فیر اور تاڑی مارو یار ایس جاپھی واسطے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ آؤ جی استاد تارا جی، 2 منٹ دا سماں، استاد تارا گجر۔ او جی ایدھروں فیر پائے گا کبڈی پنڈ 205۔ ایہہ عادل دی پئی ہوئی کبڈی، کتے حیدر دیاں گلاں، کتے شیرے دیاں گلاں۔ ایدھروں او جاپھی لگا ای ایس سمیں 207 دی دھرتی پر، پوائنٹ عادل اپنی ٹیم 205 دے حصے جوڑدا ہے۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ اور جناب چودھری نبیل جٹ صاحب، جناب چودھری علی اکبر چیئرمین صاحب لیندے پئے چس۔ ایدھروں فیر کہندے احمد کردا ٹرائیاں، راما ڈکدا۔ او دیکھدے آں پر پوائنٹ دیکھدے آں کیہڑے گبھرو دے حصے۔ پوائنٹ ایس سمیں دیکھدے آں، بلے بلے، مارو تاڑی پنڈ 205۔ کر تے چکے جام وے، تینوں کتھے آئیاں نیندراں، مینوں خطرے نیں ہور، میں ہاڑا پاندیاں رب دا، توں گھوڑی اگاں نوں تور۔ پوائنٹ احمد اپنی ٹیم دے حصے جوڑدا ہے۔ فیر پئی ہوئی اے ریڈ ایس سمیں 205 دی دھرتی ولوں، سامنے 207 دے چار جاپھی۔ او کیتا حملہ، پھڑدا گٹ، کردا ٹرائیاں، ڈھاہن والی گل کردا ہویا۔ آصف سروئی دی وسل کے پوائنٹ ایس سمیں جاپھیاں دے کھاتے جوڑدا ہے۔ اور میرے آفیشل صاحبان جناب لالا تنویر صاحب، راشد مولا صاحب اور جناب آصف سرویا صاحب آ گیا ریڈ پان واسطے۔ فیر تیار بر تیار گبھرو سامنے احمد اک نی دے تے تیار بر تیار۔ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ کہ جے توں سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، جٹا توں تے کھول خلاصے دتے۔ تاڑی مارو۔ ہاں صدقے۔ آ گیا فیر ریڈ پان واسطے کھیڈ میدان دے اندر۔ دیکھدے آں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر۔ عادل دی پئی ہوئی کبڈی۔ ایس سمیں چار جاپھیاں تے کیتا حملہ۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری ایہناں گبھروآں واسطے تاڑی مارو۔ اور فیر کردا ٹرائیاں، پوائنٹ عادل اپنی ٹیم دے حصے جوڑدا ہے۔ ایدھروں فیر پائے گا کبڈی اک نی دے اُتے حیدر دا ویر احمد ببر شیر، کہ ربا ٹوپت مینوں دیویں، اک منشی تے اک پٹواری۔ ایہہ دونے کبڈی دے کھڈاری حیدر تے احمد۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ ایس سمیں سجی کنی والا، کھبی کنی والا، دیکھدے آں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ اوہ ہو گئی آ 2 نمبر والے نال ٹکر، پر منڈا ہوا دے گھوڑے سوار پوائنٹ 207 دی دھرتی دے حصے جوڑدا ہویا۔ چل وی آ گیا ریڈ پان واسطے گبھرو۔ پئی ہوئی آ ریڈ 205 ولوں جی، 478۔ ایہہ ٹیم گراؤنڈ آوے، آؤ فیر گٹا پٹن دی کردا ٹرائی، پھڑ لئی آ کھچ کہ متراں دا ڈھول چبارے کھڑکے، نمبر نہیں دینا لے جا مترا اڑ کے۔ تاڑی مارو جاپھی دے ناں دی۔ اور جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب لیندے پئے چس۔ اک انک دا ہور کیتا وادھا۔ اور جناب چودھری خوشنود رندھاوا صاحب اور ساڈے بگ سپانسر جناب ظہور الٰہی رندھاوا صاحب، حال مقیم دبئی، جنہاں دیاں پریتاں۔ اور اک پوائنٹ ہور مطلوبے نے اپنی ٹیم دے حصے جوڑیا۔ ایہہ لکھاں دے انک دا کیتا وادھا۔ ایدھروں فیر کبڈر دا ناں عدیل سندھو۔ اور جناب چودھری ظہور احمد صاحب، حال مقیم دبئی، ساڈے بگ سپانسر۔ لو جی، ٹیم آ گئی، تاڑی مارو۔ ایس سمیں دنیا کبڈی دا وڈا مل، استاد تارا گجر، پنڈ 478، صدقے سب توں اگے استاد سعید دا پتر علی سعید، اور صدقے عامر گجر، فیچا گجر، اور صدقے رانا کاشی ببر شیر، اور تاڑی مارو 478 عثمان گجر۔ ویل ڈن، زندہ باد۔ استاد تارا گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، دنیا کبڈی دا وڈا مل، میرے کھیڈ میدان دی زینت۔ ہاں جی۔ ایدھروں فیر بھائی سلطان 98 والا بھائی، گل سن سٹیج والی۔ اور صدقے اک انک دا ہور کیتا وادھا۔ ایہہ بھائی جی سٹیج دے لاگیوں بالکل مہربانی، بندے شارٹ کر دیو۔ ایدھروں فیر کہندے کبڈر دا نام مطلوبہ۔ آؤ لگا ای کہندے علی حیدر دا ویر ایس احمد کردا ٹرائیاں، کہندے بلا نہ ہووے متھے پھلی ضرور ہوندی آ۔ بلے بلے پر مطلوبہ، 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 کوڈی ہیگی آ دی محبوبہ۔ پوائنٹ the کیتا وادھا۔ بھائی آ رکشہ، جیہڑے میرے ویراں دے رکشے، مہربانی باہر لے جاؤ یار۔ آہ رکشہ لوڈر کیہدا بھائی؟ ایہہ لوڈر کیہدا؟ بھائی تھلے برا پے۔ لو جی، ایدھروں فیر جاپھی کیہڑا کردا ٹرائیاں، آؤ کہندے سعد۔ ایہہ پر منڈا ہوا ہوائی ہوندا ہے۔ آؤ باہر کڈھیا بھا جی، آپاں بندے باہر رکھنے پئے یاسر۔ ایہہ گراؤنڈ ویرے آپاں کلیئر رکھنا۔ ایہہ مہربانی جیہڑے ویر سٹیج دے موہرے آ نا، مہربانی، برائے مہربانی جے تھلے بہہ جاؤ یا کرسیاں تے بہہ جاؤ جا کے۔ مہربانی سٹیج کلیئر کراؤ، جیہڑے سٹیج دے موہرے میرے ویر نا، مہربانی تھلے بہہ جاؤ۔ بھائی گراؤنڈ میرا ویر آپاں کلیئر رکھنا یار۔ ایہہ انتظامیہ ولوں بار بار ریکویسٹ کرنی پے رہی اے بھائی بندے باہر رہو یار۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ سامنے چار جاپھیاں دی سنگلی۔ آؤ کیتا حملہ پر دیکھدے آں پوائنٹ عادل اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی مطلوبہ کھیڈ میدان دے اندر۔ مطلوبے دی پئی ہوئی کبڈی دے سامنے۔ آؤ کیتا 2 نمبر توں حملہ۔ ڈھان والی گل کردا ہے عبداللہ، اک انک دا ہور کیتا وادھا گبھرو نے اپنی ٹیم واسطے۔ ایہہ لکھاں دا پوائنٹ جوڑدا ہے۔ فیر پائے گا کبڈی۔ ابھردی پئی ہوئی آ ریڈ، سامنے چار جاپھی تیار بر تیار۔ 207 دی دھرتی دے اور جاپھی وچوں نکل کے کردا حملہ۔ اور صدقے پر اک پوائنٹ ہور اپنی ٹیم دے حصے جوڑیا۔ ایہہ لکھاں دے انک دا کیتا وادھا۔ فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر، سامنے چار جاپھیاں دی سنگلی، کیہدے نال ہوئے گی ٹکر؟ یار سارے باہر چل جاؤ، مہربانی، بار بار اعلان کیتا جا رہیا۔ ایہہ سٹیج بھا جی آپاں کلیئر کرنا یار، مہربانی۔ سٹیج دے جیہڑے موہرے میرے ویر آ، تھلے بہہ جاؤ یا کرسیاں تے بہہ جاؤ یار۔ کھلو جے، اک جنا، اک جنا۔ ادھر چلو یار، مہربانی۔ آپاں اینے پیسے لا رہے ویرے، آپاں خراب نہیں کرنا ویرے، آپاں ریپوٹیشن دی قدر کرنی آ، آپاں رولاں نوں فالو کرنا میرا ویر۔ ایہہ لمے چوڑے خرچے کیتے آ بھراواں نے۔ تسیں وی آ جاؤ پت، باہر چل جاؤ میرا پت، شاباش۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ اور اک انک ہور کہندے 207 دی دھرتی دے حصے جا جڑیا، ودھیا پوائنٹ the کیتا وادھا۔ ہاں جی استاد یاسر جی، اتلیاں ٹیماں کیہڑیاں؟ اتلیاں، اتلیاں تے دونیں آ گئیاں۔ لو جی، اس توں اتلے میچ والیاں ٹیماں وی لال سنو۔ رندھاوا کبڈی کلب چک نمبر 205، جیہدی نمائندگی کرن گے لالا برادران اور استاد عباس تے بھائی یاسر، اور بامقابلہ محمد خان وینس کبڈی کلب، ٹیم کوچ پنجاب پولیس۔ ایہہ ٹیماں بھائی محمد خان دی کٹ کرانیاں اور استاد عباس جی تسیں وی 5 دی ٹیم نوں کٹ کرانی اے۔ ایدھروں فیر اوہ گبھرو کہندے عبداللہ کردا ٹرائیاں، پر اگے وی تیز طرار گبھرو، بلے مارو تاڑی، پوائنٹ 207 دا استاد یاسر ہوراں دی ٹیم دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے فیر گبھرو کھیڈ میدان دے اندر۔ ابھردی پئی ہوئی آ کبڈی، سامنے چار جاپھی تیار بر تیار۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا گبھرو آ۔ دیکھدے آں 2 نمبر توں کردا گبھرو ٹرائیاں، پر ابر ہوا دے گھوڑے سوار، پوائنٹ 205 دی دھرتی دے حصے۔ لو جی، دو دو کبڈیاں لالا جی، دو دو کبڈیاں بھائی مولے۔ ایدھروں فیر پائے گا کبڈی مطلوبہ کھیڈ میدان دے اندر، پنڈ 207۔ دیکھدے آں سامنے احمد تیار بر تیار، آؤ کیتا حملہ، جوڑا کیتا قابو، پھڑ لئی آ ایس سمیں لت۔ اک پوائنٹ ہور اپنی ٹیم دے حصے جوڑدا ہے اور سجیا پھبیا میدان 205 دی پوتر دھرتی۔ زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، جنہاں دیاں محبتاں، جنہاں نے اک چین چلائی کبڈی دیاں، پریتاں کیتیاں سانجھیاں کبڈی دے نال۔ آؤ صدقے پر دیکھدے آں، آؤ بلے فیر ڈھان والی۔ ابو بکر، پنڈ 207، ایس سمیں اک انک ہور اپنی دھرتی دے حصے جوڑدا ہے، ودھیا پوائنٹ the کیتا وادھا۔ اور جناب ڈاکٹر اعجاز رندھاوا صاحب، چک نمبر 205، گراؤنڈ آمد تے ویلکم۔ اوہناں دے نال نال ساڈے سرپرست اعلیٰ جناب چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، لیندے پئے چس۔ جناب سعور احمد رندھاوا صاحب ساڈے بگ سپانسر۔ ادھروں دیکھ رہے حیدر، ایس سمیں علی حیدر دا بھرا احمد، اک انک ہور اپنی ٹیم دے۔ سجو، آخری آخری ریڈ آ جی۔ چل وی آ گیا گبھرو فیر وچ میدانے۔ ایس سمیں کھیڈ میدان دے اندر ودھیا چار، جاپھیاں تے کیتا حملہ۔ آؤ ٹکر ہوئی آ۔ ایس سمیں کالو دے نال، اک بنے عادل، اک بنے کالو۔ دیکھدے آں لگدے ہوئے زور۔ آ صدقے طیب گجر، آ تاڑی مارو استاد سعید دا پتر، آ ویل ڈن، زندہ باد۔ اے لیسکو واپڈا نا واسطہ استاد تالے دا سی۔ لو جی، ٹیماں جیہڑیاں کھیڈ چکیاں باہر آ جاؤ۔ ایہہ 205 نے میچ ون کیتا، صدقے بلال گجر۔ ہاں صدقے، ایس سمیں اور میرے ٹورنامنٹ دے چیف آرگنائزر جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، ہال مقیم دبئی، جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب آف فیصل آباد، جناب چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، محبتاں شکریہ۔ انس احمد رندھاوا صاحب، چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، چوہدری اختر رندھاوا صاحب، جناب چوہدری اورحان رندھاوا صاحب، چوہدری شہریار رندھاوا صاحب، چوہدری فیصل رندھاوا جی، چوہدری مقصود رندھاوا جی، محبتاں دا شکریہ۔ آ صدقے استاد فاروق، چک نمبر 207 ہے۔ اور خصوصی کپ جناب چوہدری علی عثمان رندھاوا صاحب، پنجاب پولیس، استاد عباس رندھاوا صاحب، چوہدری خوشنود رندھاوا صاحب، داؤد احمد رندھاوا صاحب، فیاض رندھاوا صاحب، یاسین رندھاوا صاحب، احسان اللہ رندھاوا صاحب، چوٹ والے ندیم رندھاوا صاحب، وحید احمد رندھاوا صاحب، عبدالرحمن گیل صاحب، چک نمبر 221، اور جناب علی رضا رندھاوا صاحب، سعید رندھاوا صاحب، امان اللہ رندھاوا صاحب، چوٹ والے خادم ٹھیکیدار صاحب، اور جناب ندیم رندھاوا صاحب، اوہناں دے نال عدنان نکا 78 والا گراؤنڈ آ رہیا، عدنان نکا 78 والا، استاد ترا بلا رہیا۔ یار، آ سارے بندے میری اک گل غور نال سن لیو۔ اسیں ریکویسٹ کرنی آ، ہر بندے اگے ریکویسٹ آ ساڈی، زور کوئی نہیں۔ اوہدی منت کرنی آ کہ برائے مہربانی نہ سانوں تنگ کرے کوئی، نہ اسیں کسے نوں تنگ کریے۔ ایداں ای پرسکون جیہڑے طریقے نال بیٹھے ہو، تہاڈی مہربانی، ایداں ای رہنا آ۔ انشاءاللہ تعالیٰ میچ چلے گا، کوئی بندہ گراؤنڈ چ نہ، رکاوٹ نہیں ہوئے گی انشاءاللہ تعالیٰ۔ کمیٹی دا اک اصول آ کہ سوائے کوچ توں، اک کوچ ہوئے گا ہر ٹیم دے نال، اک کوچ، دوسرا بندہ گراؤنڈ چ نہیں ہوئے گا۔ اگر ہوئے گا تاں اوہدے خلاف پوائنٹ ہوئے گا۔ میچ شروع کراؤ استاد جی، مولا جی میچ شروع کراؤ، لالا جی میچ شروع کراؤ۔ لو جی، جیہڑا بھرا کبڈی نال پیار کردا یار، اک واری تاڑی مارو 205 پنڈ واسطے۔ اور جناب چوہدری بلال رجویا صاحب، جناب چاچا وارث رجویا صاحب، بلال رجویا صاحب، پنجاب پولیس، عامر شیر رجویا صاحب، رانا خالد صاحب، حسن سندھو صاحب، شاہ ویر صاحب چوٹ والے، اور بھائی مٹھو صاحب 99 والے، جنہاں دیاں محبتاں۔ اور میرا ویر یاسر جٹ، بھائی رکشے والے، لائٹاں والے، تم اک اگے پچھے کرو۔ آکاش، آکاش چوٹ والا سٹیج تے ہتھ کرے۔ کوچ کوئی، باقی گیلری چ کوئی۔ لو جی، ایہہ کوچ گیلری آکاش چوٹ والا برائے مہربانی رابطہ کرے اور نواں لاہور سپورٹس یوٹیوب چینل اور 4G news HD TV، جیہدی راہیں میرے ویرو اج 205 دے کبڈی کپ دے خوبصورت پل دکھائے جانے پوری دنیا دے وچ۔ ایہہ اک بنے کہندے استاد تارا گجر، ایہہ دنیا کبڈی دا وڈا مل، اور دوسرے بنے میرا ویر علی رندھاوا کہندے۔ سو ودھیا مقابلے دی شروعات۔ آ صدقے کبڈی دا عشق، صدقے طاہر گجر۔ لو جی، نمبر بھا جی کیہنے لکھنے؟ کاپی والا ویر میرے کول آ جا یار۔ بھائی، نمبر جیہنے لکھنے، ایتھے بہنا اوہنے۔ میرے کول بہنا ویرے، ایدھر آؤنا۔ ایتھے آ جا۔ لو جی، پہلا پوائنٹ ہوئے گا استاد علی جی، استاد تارا جی 1.5 اور 60 پوائنٹ تے مشتمل ہوئے گی کبڈی۔ ایہہ 15 پوائنٹاں تے بھا جی پہلی واٹر بریک ہوئے گی۔ لو جی، کبڈی دے عشق والیو آ گئے آں صدقے۔ ویل ڈن، زندہ باد۔ میرا ویر عبدالرحمن گجر، ایہہ اوہ ویر ہے جیہنے پنجاب دی کبڈی نوں، لہندے پنجاب دی کبڈی نوں پوری دنیا تے پرسدھ کیتا۔ کوچاں واسطے اوہی رول ہے، واٹر بریک چ پانی پیتا جائے گا۔ اگر کسے استاد جی، واٹر بریک ہوئے گی۔ لو جی، پہلی کبڈی پان واسطے آ جاؤ بھا جی، میں لکھائی جانے بھا جی، بہہ جاؤ۔ علی بھائی، بہہ جاؤ۔ ایہہ اک بنے 366 کڑیاں لئی۔ لو جی، پہلی کبڈی، تاڑی مارو، استاد سعید دا پتر، اوہ کہندے علی گجر، ایہہ پنڈ 54۔ ایس سمیں دیکھدے آں سامنے میاں بلال، رانا فہد، تیمور قصائی تے رانا زبیر۔ اوہ دیکھ لگا جی میاں، پر پوائنٹ ایس سمیں علی، ایس سمیں میاں بلال نے اپنی ٹیم دے۔ لو جی، پہلا پوائنٹ کہندے میاں بلال نے اپنی ٹیم دے سرے۔ ایدھروں پہلی کبڈی پائے گا ایہہ پنڈ کہندے کاسی پنڈوری، پیسرے دی دھرتی، اور قصائیاں دا پتر کہندے فاروق قصائی، علی رندھاوا، استاد ناظم جٹ کردا مان۔ اور سامنے پر کہندے بھیجا، اور کہندے رانا کاشی، رحمے شاہ دی دھرتی۔ پر کہندے پوائنٹ فاروق قصائی دا اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہے، گھنیاں دی دھرتی دے کھاتے۔ ایدھروں پائے گا کبڈی عامر گجر، پاکستان آرمی، میاں بلال، سامنے رانا فہد۔ آؤ دیکھدے آں رانے فہد نال ہوئی اے ٹکر۔ عامر گجر، بلے مارو تاڑی راجپوت واسطے، پر پوائنٹ گجراں دے پت دا، عامر گجر دا۔ اور جنابے چوہدری محفوظ احمد رندھاوا صاحب لیندے پئے چس، ظہور احمد رندھاوا صاحب حال مقیم دبئی۔ ایدھروں کبڈی، پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ علی رندھاوے دی پئی گئی کبڈی، پنڈ 366 گھنیاں، سامنے بھیجا گجر۔ آؤ دیکھدے لگے بھیجا گجر، پر پوائنٹ علی اپنی ٹیم دے سر جوڑدا ہویا۔ چل وی پائے گا کبڈی ایس سمیں کھیڈ میدان دے اندر علی گجر، طیب گجر دا بھرا، استاد طارق۔ اوہ لگا ای رانا فہد صدقے، میاں عبدالرحمن جی گول کرنی صدقے، چوہدری اشفاق گجر، بلے، آ کہندے علی رندھاوے دا شاگرد، رانا، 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 مارو تاڑی کہ پنجابیاں دے متھے دا توں ٹکا نئیں کبڈیے، کھیڈے وڈا نالے تینوں نکا نئیں کبڈیے، پپا پار پین پڑ وچ بھنگڑے، جدوں تیرا وجے چوکا چھکا نئیں کبڈیے۔ راجپوت چھکے ماردا ہویا۔ یار تھلے بہہ جاؤ یار، کی کر رہے تسیں؟ بھائی 88 نمبر کٹ پائی بھائی جان، بھائی نفیس ویرے، تھلے بہہ جاؤ یار۔ ایدھروں فیر جاپھی کردا ٹرائیاں، پر دیکھدے آں مطلوبہ، مطلوبہ، مطلوبہ گھنیاں والا پوائنٹ the کیتا وادھا، 5.5 اور 1۔ ہیلو ڈھول والے، ڈھول والے بھائی، حوصلہ کر لے یار۔ لو جی، اگر کبڈی دی چاہ ساری، اک واری تاڑی مارو انتظامیہ کمیٹی واسطے اور اتفاق کمیٹی واسطے۔ جیہڑا گھروں کبڈی دیکھنا اے، اک واری تاڑی مارو۔ ایدھروں کبڈر کہندے عامر گجر، آؤ صدقے پاکستان آرمی، اک انک ہور استاد طارق گجر دی ٹیم دے حصے، 2 اور 5.5۔ ایدھروں کبڈی پائے گا حافظ حسنین، چار چاپی مورے، تیار بر تیار، 478۔ جیہڑا کہندے میرے ویرو، اک کبڈی دی نرسری منیا جان والا پنڈ، اور سامنے کاشی آ، پائی آ پٹھی، پر پوائنٹ کہندے حافظ حسنین گھنیاں دی دھرتی دے حصے جوڑدا اے، 6.5 اور 2۔ ایدھروں فیر پائے گا کبڈی، اک واری مارو تاڑی، استاد سعید گجر دا پتر، اوہ کہندے طیب گجر، طارق گجر دا شاگرد۔ ایس سمیں چار چاپیاں تے کیتا حملہ رانا فہد، اوہ کردا ٹرائیاں، تاڑی مارو صدقے طیب گجر۔ اوہ پوائنٹ the کیتا وادھا علی گجر دے بھرا نے، اک انک ہور اپنی ٹیم دے سر جوڑیا۔ ایدھروں فیر پائے گا کبڈی فاروق قصائی کھیڈ میدان دے اندر۔ کھچ چوڑی چھاتی، نگر پنڈیاں، سوہنے پٹ لش لش کردا پنڈا۔ اور لگا ای بھیجا گجر، 478 دی دھرتی۔ اک بنے فاروق قصائی، اک انک ہور گھنیاں دی دھرتی دے حصے۔ ایس سمیں 7.5 اور 3۔ فیر پئی ہوئی کبڈی علی گجر دی کھیڈ میدان دے اندر۔ پولے پولے سوچ سوچ کے پپ دھردا ہویا۔ اک کنی دے اُتے رانا فہد، دوسری کنی دے اُتے زبیر ایکم، میاں بلال تے تیمور قصائی۔ کیہدے نال ہوئے گی ٹکر؟ اوہ کہندے ایس سمیں کردا ٹرائیاں راجپوت، پر اک انک ہور 478 دی دھرتی دے حصے، 4 اور 6.5، 4 اور 7.5۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو علی رندھاوا کھیڈ میدان دے اندر۔ اور لیندے پئے چس جنابے چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، اور جنابے ظہور احمد رندھاوا صاحب، جنابے چوہدری خوشنود احمد رندھاوا صاحب لیندے پئے کبڈی دی چس۔ آ پئی ہوئی کبڈی رندھاوا دا پت، اوہ لگا ای رانا، رانا کردا ٹرائیاں، بلے کرتے چکے جام، کہ اوہدی میری گل ہو جاوے۔ کچھ طبیعت بل ہو جاوے، اوہنے ساڈا ہو ہی جانا۔ اج ہو جاوے، کل ہو جاوے۔ پوائنٹ ایس سمیں 478 دا، ایس سمیں 7.5 اور 5۔ ایدھروں فیر پائے گا کبڈی آمبر گجر، پنڈ 540 سراواں، 478 کیتیاں محنتاں۔ سامنے میاں بلال، دوسری کنی رانا فہد۔ کیہدے نال ہوئے گی ٹکر؟ اوہ ٹکر ہو گئی۔ ایس سمیں دیکھدے آں آصف سروہی دی وسل کے پوائنٹ ایس سمیں اپنی ٹیم دے کھاتے جوڑے آ آمبر گجر نے، 78 دے کھاتے۔ لو جی، 7.5 پوائنٹ گھنیاں اور 6.78۔ اک واری تاڑی مارو، تاڑی۔ اور جنابے میرے اج دے چیف گیسٹ جنابے شری سعود احمد رندھاوا صاحب چند بلند باد بن کے میرے کھیڈ میدان دی زینت پائی گئی۔ کبڈی مطلوبہ، سامنے بھیجا رانا کاشی، کیہدے نال ہوئے گی ٹکر؟ اور ٹکر ہوئی آ راشد مولے دی وسل کے پوائنٹ 366 گھنیاں دی دھرتی دے کھاتے، 8.5 اور 6۔ ایدھروں کبڈی پائے گا طیب سعید گجر، لیسکو واپڈا فیصل آباد نا واسطہ۔ سامنے کہندے فہد، زبیر ایکم، میاں بلال، تیمور قصائی۔ کیہدے نال ہوئے گی ٹکر؟ اوہ لگا ای رانا فہد، رانا فہد تے طیب گجر۔ آ مارو تاڑی۔ واٹر بریک جی لالا کرم جی، واٹر بریک۔ 8.5 پوائنٹ ایس سمیں 366 گھنیاں اور 7 پوائنٹ کہندے 78۔ اک واری تاڑی مار دیو تاڑی۔ جے میچ ودھیا لگا تاڑی مارو۔ ایس سمیں 8.5 پوائنٹ چک نمبر 366 گھنیاں اور 7 پوائنٹ 478۔ اور میرے چیف گیسٹ چند لمحات بعد بن کے میرے کھیڈ میدان دی زینت، ساڈے بگ سپانسر اج دے اس کبڈی کپ دے جنابے چوہدری ظہور احمد رندھاوا صاحب، ہال مقیم دبئی، اور میرے سٹیج دی زینت جنابے چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ 8.5 اور 7۔ بلال گجر، میچ ودھیا کھیڈیا جا رہیا۔ ویل ڈن جی، زندہ باد۔ محبتاں دا شکریہ۔ سو ودھیا مقابلہ میرے ویرو، 205 دی دھرتی تے پہلا سپر سیمی فائنل، 366 گھنیاں علی رندھاوا کبڈی کلب بمقابلہ سعید گجر، باری گجر میموریل کبڈی کلب، 478۔ اور میرے چیف گیسٹ، میرے اج دی اس پریا دے پردھان، ساڈے اج دے اس کبڈی کپ دے بگ سپانسر جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، ہال مقیم دبئی، بن کے میرے کھیڈ میدان دی زینت۔ اور فیر جڑاں گے کبڈی دے نال کھیڈ میدان دے اندر۔ درشک ویرے لیندے پئے چس۔ لو جی، پہلی کبڈی پائے گا واٹر بریک توں بعد فاروق قصائی کھیڈ میدان دے اندر۔ اور جناب چوہدری عرفان رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ میرے واسطے محبتاں، میرے واسطے مان، جناب چوہدری عرفان رندھاوا صاحب اور جناب چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، اوہناں ولوں میرے واسطے مایا۔ ایدھروں پئی ہوئی کبڈی، قصائیاں دا پتر اگے لگا بھیجا گجر۔ اک انک ہور 366 گھنیاں دی دھرتی دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ کبڈی پائے گا علی گجر کھیڈ میدان دے اندر کہ سددی ہے پڑ وچکار کبڈی، تولدی ہے جواناں دے بھار کبڈی، دلاں دے وچ ودھاندی ہے پیار کبڈی۔ ساڈے کھیڈدے نیں سارے یار کبڈی۔ طیب گجر ہووے یا رانا فہد ہووے، آ ویکھ تیمور قصائی، اک بنے علی گجر، مارو تاڑی، بلے بلے بلے، آ 205 دا کبڈی کپ۔ اک انک ہور 478 دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی علی، اوہ لگا ای رانا کاشی، تاڑی مارو، پوائنٹ 78 دا جی، 78 دا لکھو بھائی۔ ایہہ 9 اور 9.5، اک واری تاڑی مارو۔ 9 پوائنٹ ایس سمیں 78 اور 9.5 پوائنٹ گھنیاں۔ اور جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب۔ ایدھروں آمبر اور رانا فہد، آ بلے آمبر گجر تے رانا فہد، بلے بلے بلے۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت، بلے بلے رانا فہد، آمبر گجر اور میرے چیف گیسٹ جناب چوہدری ظہور احمد رندھاوا جی، بلے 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 بلے۔ آ تاڑی مارو میرے مہماناں واسطے۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب ساڈے گولڈن سپانسر اج دے اس کبڈی کپ دے، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چوہدری محفوظ احمد رندھاوا صاحب میرے سٹیج دی زینت۔ ایدھروں فیر پئی گئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور رجویا برادری، ویل ڈن، زندہ باد۔ اور اک انک ہور 78 دا لکھو جی، ایہہ پوائنٹ 78 دا لکھو۔ لو جی، 10.5 اور 10۔ ویل ڈن، زندہ باد۔ جناب ساڈے گولڈن سپانسر جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، حال مقیم دبئی، محبتاں دا شکریہ۔ جناب چودھری خوشنور رندھاوا صاحب اور عرفان رندھاوا صاحب ولوں استاد عباس ولوں ویلکم، ست بسم اللہ۔ اور جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ رجویا برادری، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چودھری اسرار رندھاوا صاحب چوٹ والے، ایدھروں فیر کہندے کبڈی۔ ایہہ کاپی کدھر لے گئے؟ ایہہ پوائنٹ جاپھی نوں دتا سی بھا جی۔ ایدھروں کہندے کبڈی طیب گجر، او صدقے، او لگے کہندے 2 نمبر توں جاپھی کردا ٹرائیاں، پر دیکھدے آں اک انک ہور 478 دا لکھو بھائی علی۔ صدقے۔ بہہ جاؤ اوتھے بھا جی، بہہ جاؤ۔ لو جی، ایدھروں فیر کہندے کبڈر، او کہندے مطلوبہ کھیڈ میدان دے اندر، او سامنے چار جاپھی۔ ایہہ دیکھدے آں چودھری احسان جی، چودھری خوشنور جی، غور کرنی، چودھری محفوظ احمد رندھاوا صاحب اور میرے گولڈن سپانسر جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ اتے دائرہ مار دے بلا۔ ایہہ پوائنٹ کیہنوں دتا جی؟ ایہہ کیہدا پوائنٹ؟ ریڈر دا مولک۔ صدقے۔ ویل ڈن، زندہ باد۔ 11 اور 11.5 پوائنٹ ہولڈ اے وچ۔ ایدھروں فیر پائے گا کبڈی علی گجر۔ لو جی، جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارو اگر کوڈی دی چس آ رہی آ۔ ایدھروں کہندے یاراں نے کل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی۔ جھنڈ مترو، راجے کھیلے ات دا وسیرا ہو گیا، چڑھ گئی شریراں والی کنڈ مترو۔ اک انک دا ہور کیتا وادھا، تیمور قصائی دے کھاتے پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی ایس سمیں فاروق قصائی، سامنے چار جاپھی اور جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، چودھری احسان رندھاوا صاحب، چودھری خوشنور رندھاوا صاحب اور رجویا برادری لیندی پئی چس۔ ایدھروں فیر کبڈی طیب سعید گجر کھیڈ میدان دے اندر کہ بھاویں لکھاں اوکھڑاں ہوون، ایہہ گبھرو نئیں ڈردے، جان جاندی تے جاوے پر نیواں سر نئیوں کردے۔ ایس سمیں دیکھدے آں طیب سعید گجر کیتا حملہ، گجراں دے سان پت دا۔ آؤ دیکھدے آں میاں بلال کردا ٹرائی پر طیب گجر، پلے استاد طارق گجر دا شاگرد، پوائنٹ 478 دا۔ لو جی، جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اوہنوں رب دی قسم لگے، اگر میچ چنگا لگا، اک واری تاڑی مارو دوناں ٹیماں واسطے تاڑی۔ ایدھروں فیر کبڈر، آؤ لگا ای رانا کاشی۔ اور جناب، آ صدقے مطلوبہ تے کاشی، آ تاڑی مارو صدقے مطلوبہ، پوائنٹ گھڑیاں دا۔ اور صدر کبڈی فیڈریشن سمندری جناب چودھری عتیق شاد گجر، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں غور کرنی جناب چودھری سعود احمد رندھاوا صاحب، کبڈی ویکھ کے جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب، احسان چوٹیاں دی کبڈی ویکھ کے او کہندے کیتا حملہ۔ ایس سمیں چار جاپھیاں دے اتے عثمان گجر ایس سمیں کردا ہے حملہ۔ آؤ دیکھدے آں، ایہہ آصف سروہی دی وسل کے پوائنٹ 478 دا۔ آ صدقے، آ صدقے۔ علی حیدر، ویل ڈن، زندہ باد۔ چک نمبر 206۔ ایدھروں کبڈر کہندے حافظ حسنین، 13 اور 13.5۔ ایدھروں کبڈی حافظ حسنین، 14.5۔ او بلے بلے بلے، مارو تاڑی کہ جس دھرتی تے پنجاں پانیاں نے جال بنھیا، اس دھرتی دی ککھ وچوں میں جمیا، جتھے اگدی آ سونا وی زمین جٹیے۔ میں آ پت پنجاب دا، ماں کھیل کوڈی دا شوقین جٹیے۔ بلے بلے، پوائنٹ 478 دا۔ لو جی، 14.5، 14۔ اور جناب چودھری عتیق شاد گجر، صدر کبڈی فیڈریشن سمندری، اور نال محبتاں کیتیاں سانجھیاں۔ ایدھر آ جاپھیا، سٹیج تے آ۔ جناب چودھری ظہور رندھاوا صاحب ولوں تیرے واسطے انعام۔ ایدھروں کی بن گیا؟ بلے بلے بلے، صدر کبڈی فیڈریشن سمندری، پوائنٹ 78 دا لکھو، 78 دا، 78 دا، 78 the point لکھو۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری عتیق شاد گجر اور واحد گجر صدقے جناب چودھری غلام حسین صاحب، ویل ڈن بھائی۔ کی بن گیا گراؤنڈ چ؟ کی ٹیکنیکل پرابلم؟ بھائی صاحب جٹ۔ ایہہ آخری کبڈی دی، اس توں بعد ہوئے گا ہاف سماں۔ ایس سمیں 15 پوائنٹ 478۔ اور 14.5۔ ایہہ 78 دا بئی۔ ویل ڈن زندہ باد۔ میرے چیف گیسٹ لیندے پئے چس۔ بھا جی یار کاپی لیا، آپاں ہاف کراؤنا میرے ویرے۔ بھائی کوئی میرا ویر گراؤنڈ جان دی کوشش نہ کرے، میرے چیف گیسٹ لیندے پئے چس۔ ساڈے گولڈن سپانسر جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، حال مقیم دبئی، محبتاں دا شکریہ جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب، ویل ڈن زندہ باد۔ لو جی، آخری کبڈی، اس توں بعد ہوئے گا ہاف۔ ایدھروں پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ او لگا ای رانا کاشی، رمیش دیاں تاڑی مارو، پوائنٹ 478 دا۔ ہاف سماں جی، ہاف سماں 16۔ یار پینسل تے لیاؤ بھا جی، پینسل کیہدے کول؟ لو جی، 16 پوائنٹ کہندے۔ ہولڈ اک وچ بلا لاں، اک ہولڈ وچ۔ لو جی، 16 پوائنٹ 78 دے یار، 14.5 پوائنٹ گھنیاں دے۔ اک واری تاڑی مارو، تاڑی۔ بھائی جی، ریویو اپنا چیک کر لینا۔ آپاں جی اک بنے 16 کر دیو۔ ویل ڈن، زندہ باد۔ سو ودھیا پہلا سپر سیمی فائنل۔ میرے چیف گیسٹ، میرے سٹیج دے وی آئی پی، گلدستے زینت، ساڈے گولڈن سپانسر اج دے اس کبڈی کپ دے، جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، حال مقیم دبئی، جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب، محبتاں شکریہ۔ اوہناں دے ہمراہ آئے ہوئے مہماناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، ہن دل پیا بھنگڑے پاؤندا اے۔ ساڈے نیان پیاسے رل گئے جناب صدر کبڈی فیڈریشن سمندری جناب چودھری عتیق شاد گجر، جناب لالا سلطان جی میرے چیف گیسٹ اور جناب چودھری غلام حسین صاحب، جنہاں ولوں میرے واسطے 2000 روپیہ۔ ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ جناب چودھری غلام حسین صاحب، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی نوں۔ ہاں جی، اگر کبڈی دی چس آئی اے، جیہڑا بندہ رب نوں مندا، اک واری تاڑی تے مارو یار 205 پنڈ واسطے۔ ایڈا ودھیا میچ ہو گیا، تاڑیاں دی کنجوسی نہیں کرنی، انرجی دا کم دیندیاں پلیئراں نوں۔ اور میری انتظامیہ جناب احسان چوٹیا صاحب اور جناب چودھری خشنود صاحب، ویل ڈن، زندہ باد۔ استاد عباس صاحب جنہاں دیاں محبتاں، بھائی یاسر جٹ اور پوری اتفاق کبڈی کمیٹی سمندری، جنہاں دی محبت، جنہاں دیاں پریتاں اج 205 دے کبڈی کپ دے نال۔ چودھری اسد جی، برائے مہربانی سٹیج تے آؤ، چودھری اسد۔ آؤ جی بھائی صاحب، ایتھے آ جاؤ۔ یار، نمبراں والا ویر کدھر گیا یار؟ بھائی، نمبراں، علی سمان ویرے، پینسل سانوں تے کاپی تے دے جا یار۔ لو جی، یار ریویو چیک کرن لگے خاور بٹ صاحب۔ 1 منٹ استاد جی، کاپی لے لئیے نمبراں والی، میچ لاگے لاگے۔ یار، ایہناں کری کہ جے پینسل ہے تے سٹیج تے۔ اور ایہہ خاور سلطان تے ریویو دیکھن گے، جیہدے کول ویرے پینسل ہیگی، میرا ویر ایتھے دے دیو پینسل اگر کسے کول ہیگی۔ دوجا ورکر تیرے کول۔ اکو ہی پینسل آ نا، میں بہت چاہیدی سی۔ لو جی، کبڈی پاؤ جی استاد تارا جی، کیری آن۔ اوہ دیکھ رہے خاور بٹ نے، ادھر دیکھ لو۔ لو جی، کبڈی نال جوڑاں گے فیر جناب چودھری ظہور احمد رندھاوا جی، غور کرنی کبڈی نال۔ استاد سعید دا پتر، ایہہ کہندے جے باپو نے دنیا کبڈی دے وچ لوہا منوایا۔ اوہ کہندے آلا سنگھ والے سعید دا پت، اوہ تارے گجر دا کہندے شاگرد، اوہ پوائنٹ طیب سعید گجر اپنی ٹیم دے حصے جوڑدا۔ پتر ادھر کتے جا کے بہہ رہے یار، پچھوں کسے پیسے وی دینے ہوندے مہماناں نے، اوہ وی نہیں دیکھن دیندے تسیں یار۔ تسیں وی بہہ جاؤ کتے بھائی کیمرہ مین، ہیلو موبائل، نیچے بیٹھ جاؤ۔ ایدھروں فیر جاپھی کردا ٹرائیاں۔ آ دیکھدے آں ایس سمیں پوائنٹ، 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 پوائنٹ فاروق قصائی دا، گھنیاں دی دھرتی دا۔ جناب چودھری عارف نمبردار صاحب، چک نمبر 281، جناب نعمان حسن بھٹی صاحب، ویل ڈن، زندہ باد۔ حاجی شاد حسین گل صاحب، ویل ڈن، زندہ باد۔ 10، 10 نمبر۔ ایہہ 78 دا ہی ہے جیہڑا ہولڈ پوائنٹ 78 نوں دتا گیا۔ ایہہ جیوری دا فیصلہ۔ ایدھروں فیر کیتا حملہ۔ بلے بلے، چودھری ظہور احمد جی غور کرنی، بلے بلے بلے۔ آہ پوائنٹ کہندے گجر عثمان اپنی ٹیم دے حصے، 78 دے حصے جوڑ رہا۔ جناب چودھری عارف نمبردار صاحب، جناب چودھری نعمان حسن بھٹی صاحب، حاجی شاد حسین گل، ویل ڈن، زندہ باد۔ چک نمبر 227، ست بسم اللہ جی آیاں نوں۔ ایدھروں کبڈی مطلوبے دی، پنڈ 205، جناب چودھری احسان چوٹیا صاحب، چودھری خشنود جی غور کرنی، بلے بلے مطلوبہ تے رانا، مطلوبہ تے رانا اس ویلے تاڑی، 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 بلے۔ آیا مطلوبہ، ایدھر آ مطلوبہ۔ چودھری ظہور احمد صاحب ساڈے گولڈن سپانسر، جنہاں ولوں تیرے واسطے جائے گا انعام۔ گھنیاں دا بھا جی، گھنیاں دا لکھنا۔ جناب چوہدری ظہور احمد صاحب، ہال مقیم دبئی، جنہاں ولوں جان گئے مطلوب اے تیرے واسطے 1000، 2000۔ آ تاڑی مارو میرے مہماناں واسطے، 3000۔ ایدھروں طیب گجر، توں وی کبڈی کلیئر کرو، تیرے واسطے انعام۔ بلے رانا فہد تے طیب گجر۔ ایدھر آ استاد سعید دیا پترا، جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، جنہاں ولوں تیرے واسطے چاء کیتے جان گے۔ ویل ڈن زندہ باد۔ جناب چوہدری عارف نمبردار، جناب چوہدری حسن بھٹی صاحب دیاں محبتاں۔ ایدھروں کبڈی قصائیاں دے پت دی، بلے بلے، کپ 205 دا۔ صدقے، اک انک ہور اپنی دھرتی دے کھاتے جوڑیا، 366 گھڑیاں دی دھرتی دے کھاتے۔ لو جی، 17.5 پوائنٹ ایس سمیں گھڑیاں اور 19.478۔ ایدھروں فیر کبڈی علی گجر اور طیب گجر دا ویر اور سامنے چار جاپھی اور میاں بلال۔ بلے علی گجر تے میاں بلال، بلے تلوار وانگوں چلدیاں باہاں، بلے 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 بلے۔ اوہ کہندے کھڑکا دڑکا، پوائنٹ میاں بلال دا، پوائنٹ 366 گھڑیاں دی دھرتی دے کھاتے۔ اج جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، اوہناں دے نال جناب چوہدری عارف نمبردار صاحب، چوہدری نعمان حسن بھٹی صاحب، حاجی شاد حسین صاحب لیندے پئے چس کبڈی مطلوبے دی۔ اور سامنے فیجا رانا کاشی، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا؟ بلے بلے، اوہ کردا جاپھی حملہ، پر اک پوائنٹ ہور گھڑیاں دی دھرتی دے کھاتے۔ لو جی، 19.5 پوائنٹ کہندے گھڑیاں اور 19.78۔ اک واری تاڑی مار دیو، تاڑی۔ بلے پئی ہوئی کبڈی آمبر گجر کھیڈ میدان دے اندر۔ سامنے رانا فہد، زبیر ایکم، دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ اوہ لگا ای رانا زبیر، پنڈ 198 کوہلیاں۔ بلے علی رندھاوے دا شاگرد۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب لیندے پئے چس، اوہناں دے نال نال چوہدری عارف نمبردار جی، چس آ رہی اے۔ چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، بلے بلے والا ماحول، مارو تاڑی جاپھی دی۔ پوائنٹ ایس، ایدھر آ جاپھیا، ایدھر آ زبیر ایکم، تیرے واسطے جائے گا انعام۔ لو جی، 20.5 پوائنٹ گھڑیاں اور 19 پوائنٹ کہندے 478۔ ایدھروں فیر کہندے کبڈی فاروق قصائی کھیڈ میدان دے اندر اور سامنے چارے جاپھی تیار بر تیار اور نواں لاہور سپورٹس کبڈی دا عشق چینل اور نال نال کہندے 4G news HD TV اور لائیو کاسٹ کردے ہن۔ ڈبل ٹچ اور پوائنٹ فاروق قصائی دا۔ ایس سمیں 21.5 اور 19 چلدا اے لائیو مقابلہ کھیڈ میدان دے اندر۔ کبڈی عثمان گجر، چار سٹاپر مہرے، اک کنی دے اتے تیمور قصائی، دوسری کنی دے اتے رانا فہد۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ دیکھدے آں بلے، اوہ لگا ای فاروق قصائی دا بھرا۔ اک بنے عثمان گجر، تیز طرار ریڈر، پنڈ چ کوڈی، پیراں چ کرنٹ۔ آ مارو تاڑی، پوائنٹ 478 دا۔ ایس سمیں 20.5، 20 پوائنٹ ایس سمیں 78 اور 21.5 پوائنٹ 366 گھڑیاں۔ علی رندھاوا کبڈی کلب اور میرے چیف گیسٹ وی رندھاوا برادران، محبتاں دا شکریہ۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو مطلوبہ کھیڈ میدان دے اندر، 205 دی پوتر دھرتی۔ اور لگا ای رانا کاشی، بلے بلے کراندا ہویا کہ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، جگ اتے رہن سدا ایہہ چڑھائیاں تیریاں، ایہو رب اگے آ دعاواں میریاں۔ تاڑی مارو، پوائنٹ راجپوت دا، اک انک دا ہور کیتا وادھا۔ لو جی، 21.478 اور 21.5 پوائنٹ گھڑیاں۔ اک واری تاڑی مارو۔ کبڈی طیب گجر، آؤ سامنے لگا ای ایس سمیں زبیر ایکم، پر اک پوائنٹ ہور استاد طارق گجر دی ٹیم دا۔ 22 اور 21.5، ادھے پوائنٹ the فرق۔ کبڈی فاروق قصائی دی کھیڈ میدان دے اندر جناب چوہدری ظہور رندھاوا جی چس آ رہی آ، اوہناں دے نال نال جناب چوہدری محفوظ احمد رندھاوا صاحب اور رجویا برادری جنہاں دیاں محبتاں۔ اک پوائنٹ ہور گھڑیاں دی دھرتی دے کھاتے۔ ایہنوں چھڈن آ۔ لو جی، 22 اور 22.5۔ اس کبڈی دے بعد ہوئے گی واٹر بریک۔ پئی گئی کبڈی عثمان گجر کھیڈ میدان دے اندر۔ ایدھر آ وی، تیرے واسطے جائے گا فاروق پتر انعام، ایدھر آ۔ بلے بلے فاروق، تیرا انعام آ۔ صدقے فہد، فہد، اک بنے عثمان، اک بنے فہد۔ بلے، اس پوائنٹ لئی تاڑی ضرور مارو گے، کھڑکا دڑکا۔ بلے، بلے، بلے۔ بلے صدقے، پوائنٹ فہد دا۔ ایدھر آ جاپھیا، توں وی ایدھر آ، ایدھر آ۔ فاروق قصائی، تیرا وی انعام اے جناب چوہدری۔ لو جی، واٹر بریک، واٹر بریک، حافظ نال۔ ایدھر آ فاروق قصائی تے فہد، ایدھر آ۔ اور جناب چوہدری سعور احمد رندھاوا صاحب، محبتاں شکریہ، حال مقیم دبئی، کبڈی دا عشق۔ اور نال نال محبتاں کیتیاں سانجھیاں انس رندھاوا صاحب، چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، چوہدری اختر رندھاوا صاحب، جنہاں ولوں مایا دتی جا رہی آ۔ ویل ڈن، زندہ باد فاروق قصائی نوں اور رانے فہد نوں۔ ویل ڈن، زندہ باد۔ اک واری تاڑی مارو میرے مہماناں واسطے۔ اور نال نال صدر کبڈی فیڈریشن سمندری، ویل ڈن، زندہ باد۔ ایس ایم واٹر بریک آرام دے پل۔ پوائنٹ کدھر گئی کاپی؟ بھا جی علی، کنے کنے؟ لو جی، 23.5 پوائنٹ آ کہندے گھنیاں دے اور 22 پوائنٹ آ کھتر دے۔ اک واری تاڑی مار دیو، تاڑی۔ ایہہ شیرا کٹ کرے، مہربانی، شیرا کٹ کرے، لالا تنویر کر رہیا، شیرا کٹ کرے۔ اتلیاں ٹیماں، 2 منٹ دا سماں۔ ایہہ 205 خشنود رندھاوا جی، برائے مہربانی سٹیج تے آؤ۔ خشنود رندھاوا صاحب، سٹیج تے آؤ۔ اور میرے چیف گیسٹ لیندے پئے چس۔ اج دا ایہہ ودھیا مقابلہ کھیڈ میدان دے اندر کھیڈیا جا رہیا۔ 23.5 گھنیاں، 22 کھتر۔ جی بھائی چوہدری ظہور جی، آ جاپھی جی نے جپھا ماریا۔ ویل ڈن، زندہ باد۔ ایہدے واسطے وی جائے گا انعام۔ کبڈی کرن ویرے، آپاں گراؤنڈ بیک والے تھلے بیٹھ، آپریشن کرایا یار، تھلے بیٹھ جا میرا بھرا۔ لو جی، ایدھروں فیر کبڈی نال جڑاں گے۔ ایہہ کاپی والا ویر تے آ رہے یار ساڈے کول۔ جیہڑا جاپھی پوائنٹ لوے، اوہ ساہی لوے، سدھا سٹیج۔ لو جی، جیہڑا جاپھی جپھا مارے، جیہڑا ریڈر ریڈ کلیئر کرے، جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب ولوں ہر ریڈ تے انعام جان گے۔ اک واری تاڑی مارو۔ ایدھروں فیر کہندے کبڈی قصائیاں دے پتر دی۔ بھائی علی، ایتھے آ رہیا یار، بھائی علی، ایدھر آؤ۔ ایدھر آ فاروق پترا، تیرے واسطے جائے گا پوائنٹ گھنیاں دے کھاتے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ اور جناب میرے گولڈن سپانسر، میرے سٹیج دی زینت، جنہاں ولوں میرے واسطے محبتاں، جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی ٹیماں گراؤنڈ آؤ جلد توں جلد۔ ایدھروں فیر کہندے کبڈی طیب سعید گجر۔ آہ کیہڑا جاپھی لگ گیا؟ آؤ دیکھ، کردا ہے کمال، کردا چکے جام۔ بلے آ، مارو تاڑی، غور کرنی چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، چوہدری ظہور احمد صاحب، غور کرنی آ کبڈی دیکھدیاں۔ اک انک ہور گھنیاں دی دھرتی دے حصے۔ ایدھر آ جاپھیا، تیرے واسطے وی جائے گا انعام۔ میرے گولڈن سپانسر اج دے اس کبڈی کپ دے جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب اور نال نال اتفاق کبڈی کمیٹی دیاں محبتاں، صدر عتیق شاد گجر، ویل ڈن، زندہ باد، جنہاں ولوں میرے واسطے انعام اپڑیا۔ ایدھروں فیر کہندے کبڈی مطلوبے دی کھیڈ میدان دے اندر۔ اک ایہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ اوہ لگا ای رانا کاشی۔ بلے مطلوبا تے کاشی، مطلوبا تے کاشی۔ چھوڑو، چھوڑو۔ ایدھر آ مطلوبیا پترا، ایدھر آ، چوہدری ظہور احمد رندھاوے کول آ۔ لو جی، ایہہ 26.5 پوائنٹ گھنیاں اور 22 پوائنٹ 478۔ ایدھروں فیر کبڈر دا نام محمد عثمان گجر۔ اوہ سامنے کہندے تیمور قصائی اور دوسری کنی دے اُتے زبیر اک ورگے جاپھی۔ اوہ کہندے رانا فہد۔ ایہہ پر راشد مولے دی وسل کے۔ پوائنٹ کیہدا دسو بھا جی؟ کیہدا پوائنٹ؟ ریڈر دا 78 دا جی، 478 دا۔ ایدھر آ عثمان، تیرے واسطے جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب اوہناں ولوں جان گے انعام۔ ایدھر آ جا عثمان پتر، انعام لے۔ ایہہ لکھ دتا توں؟ صحیح لکھیا۔ لو جی، اتلیاں ٹیماں مہربانی، 205 لالا تنویر جی، استاد عباس جی ٹیم آپاں گراؤنڈے لیائیے۔ اور نال نال دوسری ٹیم محمد خاں وینس، ٹیم کوچ پنجاب پولیس ہے۔ ایدھروں فیر کہندے کبڈر دا ناں آ فاروق قصائی، کہندے کھیڈ میدان دے۔ ڈھول والے، اک منٹ یار، حوصلہ کر۔ ڈھول والے، ہیلو، لائیو چل رہیا بھائی۔ بھا جی مولے، پوائنٹ ہولڈ کیتا گیا کہ کی کیتا گیا وا؟ ساہی دا، ساہی دا، ساہی دا، ٹھیک۔ ایہہ اک پوائنٹ ہور گھنیاں دی دھرتی دا فاروق قصائی دا لکھو جی۔ ایدھر آ فاروق قصائی، تیرے واسطے جائے گا انعام۔ ساڈے گولڈن سپانسر جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، حال مقیم دبئی، اوہناں دے نال نال جناب چوہدری محفوظ احمد رندھاوا صاحب۔ ایدھروں کبڈی ویکھ کے، بلے، آؤ کرتا حملہ جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ اک انک ہور گھنیاں دا۔ ایدھر آ زبیر حکیم، تیرے واسطے جائے گا انعام۔ جناب چوہدری ظہور احمد۔ احمد رندھاوا صاحب، ہال مقیم دبئی، جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب فیصل آباد، اوہناں دے نال نال جناب حاجی شاد گل صاحب، نعمان حسن بھٹی صاحب آف دبئی، جناب چوہدری طارق صاحب آف سیمے ناگا۔ ایدھروں کبڈی کہندے علی رندھاوے دی کھیڈ میدان دے اندر۔ اوہ سامنے چارے جاپھی ایس سمیں تیار بر تیار، 478 دی دھرتی دے۔ دیکھدے آں کہ آؤ لگا ای رانا کاشی۔ ایس سمیں 2 نمبر دے اپر جاپھی کردا ٹرائیاں، اک پوائنٹ ہور اپنی دھرتی دے کھاتے۔ ایدھر علی تیرے واسطے وی جائے گا انعام۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، ہال مقیم دبئی، ساڈے گولڈن سپانسر آ۔ صدقے جناب چوہدری ظہور احمد صاحب، ایہہ وی رندھاویاں دا پتر اے، پنڈ 366 گھنیاں۔ ایہہ آؤ لگا ای کہندے میاں بلال، آؤ صدقے میاں بلال تے کہندے عثمان کچر، ایہہ پر کہندے جاپھی کردا چکے جام۔ او تاڑی مارو یار میاں بلال واسطے۔ او بھریاں ہوئیاں بغلاں ایس سمیں بلے بلے ہوندی ہوئی۔ دیکھدے آں پوائنٹ ایس سمیں گھنیاں دی دھرتی دے کھاتے۔ ایدھر آ، ایدھر آ میاں، تیرے واسطے وی جائے گا انعام۔ جناب چوہدری ظہور۔ لو جی، 23.5 پوائنٹ کہندے گھنیاں اور 23 پوائنٹ 478۔ اک واری تاڑی مارو یار مہماناں واسطے وی، جیہڑے ہر ریڈ تے ہر جپھے دے انعام دے رہے۔ ایدھروں کبڈی کہندے لالا، اور سامنے چارے جاپھی تیار بر تیار۔ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ ایہہ دیکھدے آں، آؤ دیکھ لگا ای رانا کاشی۔ ایہہ پوائنٹ 478 دا لکھو جی، 478۔ ایہہ 24 اور 23.5۔ ایدھروں فیر پائے گا کبڈی طیب سعید کچر کھیڈ میدان دے اندر۔ کہ دولت گئی تے کچھ نہیں ہوندا، من سمجھا لو گے، صحت گئی تے کتھوں نوٹ کما لو گے؟ ایدھر آ طیب سعید، ایہہ تیرے واسطے جائے گا انعام۔ جناب چوہدری طیب، ایدھر آ ببر شیرا، تیرا انعام آ طیب گجر، 25، 23.5۔ ایدھروں کبڈی طیب گجر، ایدھروں فیر کبڈی پائے گا گبھرو کھیڈ میدان دے اندر ایس سمیں لالا۔ اور چار جاپھی، کیہدے نال ہوئے گی ٹکر؟ ایہہ چوہدری ظہور احمد رندھاوا جی غور کرنی، چوہدری عارف جی، چوہدری محفوظ احمد صاحب۔ ایدھروں کبڈی ویکھ کے آ کیہڑا جاپھی لگا ای 78 پنڈ۔ ایہہ آ پوائنٹ کہندے، ایدھر آ جا لالا، ایہہ تیرے واسطے وی جائے گا انعام۔ میرے مہماناں ولوں، میرے چیف گیسٹاں ولوں، جنہاں دیاں محبتاں، جنہاں دیاں پریتاں۔ لو جی، ایہہ 31.5 تے 25 آخری آ۔ لو جی، میچ کہندے ایہہ گھنیاں نے ون کیتا۔ تاڑی مارو علی رندھاوا کبڈی کلب، ایہہ مبارکباد دی مستحق۔ آؤ جی، دونے ٹیماں اتلیاں گراؤنڈے آؤ۔ اور جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب انشاءاللہ چند لمحات بعد بن کے میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت اور میرے سٹیج دے وچ کیتا اضافہ ساڈے گولڈن سپانسر جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب عارف نمبردار صاحب، جناب چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور رجویا برادری، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ انس رندھاوا صاحب، چوہدری اختر رندھاوا صاحب اور جناب احسان چوہدری صاحب، شہریار رندھاوا صاحب، جناب چوہدری فیصل رندھاوا صاحب، علی عثمان رندھاوا صاحب، پنجاب پولیس، چوہدری عارف نمبردار صاحب، نعمان حسن بھٹی صاحب۔ لو جی، ٹیم آ گئی آ چک نمبر 205۔ اور تاڑی مارو، لالا برادراں دیاں محبتاں، استاد عباس دے نال تاڑی مارو صدقے۔ آ تاڑی مارو وقار، آ صدقے شندا گجر، آ صدقے لالا طیب، آ صدقے ساجد سگلا، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال ببر شیر زبیر چٹ، آ صدقے، اور نال گبھرو شانی بلا، آ ویل ڈن، زندہ باد۔ لالا محمد رمضان، اک واری مارو تاڑی۔ آؤ جی، محمد خان وینس کبڈی کلب، ٹیم کوچ پنجاب پولیس، برائے مہربانی بھائی محمد خان جی، ٹیم اپنی گراؤنڈے لیائیے۔ اور صدقے، ایہہ ٹیم آ گئی اے جی، محمد خان وینس، صدقے لالا، اور نال کہندے راحت چال، اور صدقے گلاب خان پٹھان، ویل ڈن، زندہ باد، اور حافظ تنویر، اور صدقے ویل ڈن، زندہ باد۔ محمد خان وینس، ٹیم کوچ پنجاب پولیس، محبتاں دا شکریہ۔ اور میرے گولڈن سپانسر، میرے سٹیج دے وی آئی پی گلدستے جی نیں جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، چوہدری محفوظ احمد رندھاوا صاحب اور جناب عارف نمبردار صاحب، حسن بھٹی صاحب، ویل ڈن، زندہ باد۔ صدر عتیق شاہد گجر، جنہاں دیاں پریتاں۔ اور جناب چوہدری عبدالرحمان گل صاحب، چک نمبر 221، دل دیاں اتھاہ گہرائیاں توں۔ ایہہ شیرا جٹ، برائے مہربانی 5 والا گراؤنڈ اے، لالا تنویر بلا رہیا شیرا جٹ۔ آؤ جی گراؤنڈے شیرا جٹ جی، ایہہ لالا تنویر بلا رہیا، شیرا جٹ آئے گراؤنڈے۔ آ صدقے ناصر لمبردار، آ ویل ڈن، زندہ باد۔ ایہہ پاکستان واپڈا دا واسطہ۔ ایہہ سو ودھیا مقابلہ کھیڈ میدان دے اندر کھیڈیا جائے گا۔ دوسرا سپر سیمی فائنل چک نمبر 205، بمقابلہ ایہہ محمد خاں وینس کبڈی کلب اور جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب آف فیصل آباد۔ ایہہ چند لمحات توں بعد بنن گے میرے سٹیج دی زینت۔ تھک جاؤں گا۔ عارف گل، اوہناں دا بھتیجا عبدالرحمان گل۔ گراؤنڈاں وچ ویلکم۔ اور جناب عبدالرحمان گل صاحب، اور ویل ڈن، زندہ باد جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت، محبتاں، شکریہ۔ اور جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد، ہال مقیم دبئی، ساڈے گولڈن سپانسر، جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ نال۔ اختر رندھاوا، عبدالرحیم رندھاوا، چک جمع رندھاوا۔ آؤ جی، شیرا پنج والا گراؤنڈ آوے، شیرا پنج والا، برائے مہربانی ایہہ گراؤنڈ اپڑو جی شیرا جی۔ اور جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت، اور نال نال شہریار رندھاوا صاحب، جناب چودھری اختر رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ میری انتظامیہ کمیٹی دا اپرالا اوہناں دے نال نال۔ ہاں جی۔ اور تاڑی مارو اک واری میرے مہماناں واسطے، جناب چودھری عبدالرحمان رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت جناب شہریار رندھاوا صاحب، اوہناں دے نال نال محبتاں کیتیاں سن کہ جناب چودھری اختر رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ میرے سٹیج دے وی آئی پی گلدستے دے وچ کرن گے اضافہ۔ ویل ڈن، زندہ باد جناب چودھری عبدالرحمان رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت جناب چودھری اختر رندھاوا صاحب، شہریار رندھاوا صاحب، اوہناں دے نال نال جناب احسان چودھری صاحب، چودھری خشنور رندھاوا صاحب دیاں محبتاں۔ ایہہ شیرا جٹ گراؤنڈ آ، ایہہ شیرا جٹ۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ڈھولاں دی تھاپ دے اُتے میرے چیف گیسٹاں نوں ریسیو کیتا جا رہیا۔ جناب چودھری عبدالرحمان رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت، جناب شہریار رندھاوا صاحب اور جناب چودھری اختر رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ ڈھولاں دی تھاپ دے اُتے۔ چودھری وحید۔ اور جناب چودھری وحید صاحب اور جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ چودھری شہریار رندھاوا صاحب، چودھری اختر رندھاوا جی، ویلکم۔ ہاں جی، گراؤنڈ آپاں کلیئر کریے، برائے مہربانی ایہہ گراؤنڈ میرا ویر کلیئر کرو۔ کوڈی بھاجی آپاں شروع کرائیے جناب چودھری عارف نمبردار جی۔ اور جناب چودھری شاہ صاحب، پنجاب پولیس، ایس ایچ او، چک نمبر 207، گراؤنڈ نمبر تے ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چودھری عبدالرحیم رندھاوا صاحب، جناب چودھری اختر رندھاوا صاحب، شہریار رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ یار، ایہہ کتھے کھڑا کرتا لائٹاں والے یار، لے۔ یار، ایہہ بندے تے باہر کڈھو، لائٹاں والے بھائی، لا دے منٹ مار گیا۔ ہیلو یار، مہربانی انتظامیہ لانا کہ گراؤنڈ میرا ویر کلیئر کرو یار۔ ایہہ گراؤنڈ بھاجی کلیئر کرو برائے مہربانی۔ اور دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر شروع ہون جا رہیا۔ Hello, hello. Hello, hello. یار، گراؤنڈ تاں میرا بھرا کلیئر کرو، سٹیج میرا ویر کلیئر کر دیو یار۔ ایہہ ریکویسٹ آ تہاڈے اگے یار، ترلا ای آ، اینے پیسے لائے یار۔ تہاڈی مہربانی آ، اگے وی منت کیتی آ تے ہن وی منت ای آ۔ آہ تہاڈے، آہ ڈھول والیو، ہیلو، باہر نکلو، ایدھر ہووو، ایدھر نوں نکلو، باہر نکلو۔ تہاڈی مہربانی، کوئی بندہ، اسیں پیار نال کہن ڈئے آں، دوجے طرح وی کہواں گے۔ تہاڈی مہربانی آ، سٹیج خالی کرو۔ لو جی، اگر انتظام چنگا لگا 205 والے دا، اک واری تاڑی تے مارو یار، پنجابیو، اک واری تاڑی مار کے دسو ٹورنامنٹ کداں دا لگ رہیا ایہہ۔ اور جناب چودھری وحید صاحب چک نمبر 206، جناب چودھری خان نمبردار صاحب چک نمبر 206، اور جناب عارف نمبردار صاحب ولوں میرے واسطے 1000 روپیہ محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایہہ سٹیج بھا جی کلیئر کرو، برائے مہربانی سٹیج کلیئر کرو۔ جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت، جناب شہریار رندھاوا صاحب، جناب چودھری قمر صاحب اور تجمل حسین رندھاوا صاحب اور جناب چودھری ظہیر صاحب چک نمبر 206، جناب چودھری وحید صاحب چک نمبر 206، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ خالد نمبردار جی، خشنود رندھاوا صاحب ولوں، احسان چوہڑیاں صاحب ولوں، استاد عباس ولوں، پوری کمیٹی ولوں جناب دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد، ساڈے گولڈن سپانسر۔ جناب چودھری ظہور الٰہی صاحب، فرخ گل۔ اور صدقے، ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری فرخ گل، ایہہ ناگاں دی دھرتی، ویل ڈن، زندہ باد۔ میرے واسطے انعام جناب چودھری فرخ گل جی، ویل ڈن، زندہ باد۔ یار بندے تے باہر کڈھو بھا جی۔ بھائی احسان، آپاں گراؤنڈ کلیئر کرنا۔ ہاں جی، گراؤنڈ بھا جی کلیئر کرو۔ اور انشاءاللہ کل نوں 482 جگراواں دا کبڈی کپ ہوئے گا۔ اعلان کر وی منت والی گل آ، آپ ہی ہو جاؤ۔ یار، تہاڈا ترلا کر رہی انتظامیہ، کسے نوں کوئی غلط شبد کہن دیا کہ برائے مہربانی یار، گراؤنڈ میرا بھرا کلیئر رکھو۔ لو جی، دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر ایس سمیں شروع ہون جا رہیا چک نمبر 205 دے کبڈی کپ دا۔ پہلی کبڈی پائے گا کھیڈ میدان دے اندر لالہ محمد طیب، پنڈ 42 پرانا لوپوکی۔ ایس سمیں دیکھدے آں کنی دے اتے گلاب خان، دوسری کنی تیار بر تیار جاپھی ایس سمیں ہیرا وٹو۔ صدقے آؤ دیکھدے آں ٹکر ہوئی آ، پر آصف سروہی دی وسل کے پوائنٹ۔ ایس سمیں پہلا 1.5 پوائنٹ دیکھدے آں لالہ 205 دی دھرتی دے کھاتے جڑدا ہے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ اور جناب چودھری فرخ گل صاحب، محبتاں شکریہ۔ اوہناں دے نال جناب چودھری وحید صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب عارف نمبردار صاحب، جناب چودھری خالد صاحب، کبڈی ویکھ کے جناب چودھری ظہور احمد رندھاوا جی، کبڈی ویکھ کے چودھری عبدالرحیم رندھاوا صاحب۔ ایدھروں کبڈی نال جڑاں گے، لالے دی پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ آؤ دیکھ لگے زبیر چٹ، کہ توں کی جانے اڑیے چٹ کی ہوندا، ہار زیر the what کی ہوندا۔ تاڑی مارو، آیا زبیر چٹ، جیہنوں پھڑدا کر دیندا اوہدے وٹ۔ بلے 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 بلے، پنڈ 205 دی ٹیم آ۔ تاڑی مارو پنج والیو، آ تہاڈی اپنی کبڈی کلب۔ او ایدھر آ جٹا، چودھری ظہور احمد کوا، تیرے واسطے جائے گا انعام، ساڈے گولڈن سپانسر جناب چودھری عارف نمبردار۔ لو جی، ایدھروں کبڈی پائے گا اور تاڑی مارو، تہاڈے اپنے پنڈ دا پتر آ شیرا جٹ، کہ ویکھیو ذرا غور نال، شیرا جٹ چلیا اے کبڈی پان بڑے ٹور نال۔ لگا ای راجپوت رانا بھالو تے شیرا جٹ۔ بلے استاد عباس دا بھتیج، بلے مارو تاڑی۔ ایدھر آ جٹا، ایدھر آ۔ آ صدقے دیکھ کلولا کردی جوانی، پنڈ 205 آن والے وقت دا سپر سٹار چودھری ظہور احمد جی، چودھری فرخ گل جی آن والے وقت دا سپر سٹار۔ ایدھر آ شیریا، تیرے واسطے کھلی مایا دتی جانی آ۔ آ گیا ریڈ پان واسطے حافظ تنویر، پاکستان آرمی، شانی بلا، لالا رمضان، اسما او لگا ای شانی بلا بندے مار۔ بلے کہ اکھ لڑ جاوے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ فیر ڈھل دیندے نیں۔ ایدھر آ شانی، تیرے واسطے جائے گا انعام پوائنٹ 205 دا۔ آ جا شانی ببر شیرا۔ لو جی تاڑی مارو، ایہہ مہمان ہر ریڈ تے ہر جپھے دے انعام دے رہیا۔ ایدھروں فیر پائے گا کبڈی وقار کمبوہ، 205 دی دھرتی ولوں۔ اور سامنے چار جاپھیاں دی سنگلی، گلاب خان، ہیرا بٹو، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ آہ 2 نمبر توں کیتا حملہ، بلے بلے لگدے ہوئے زور، ہندے دور ہون والی گل کہ سماں بیتدا جاندا، زندگی گوتے کھاندی آ۔ اڑ گیا ٹوچن، ہن دھڑکن ودھدی جاندی۔ پوائنٹ 205 دا۔ ایدھر آ وقار، تیرے واسطے جائے گا انعام۔ جناب چوہدری ظہور احمد صاحب، ویل ڈن، زندہ باد۔ ہال مقیم دبئی، چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری فرخ گل صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری عارف نمبردار صاحب، کبڈی ویکھ کے۔ ایدھروں کبڈی کہندے استاد اکبر ترالے دے پت دی۔ آ بلے بلے، عتیق شاہ جی غور کرنی، بلے استاد اکبر سروئے دا پت، بلے مارو تاڑی۔ ایدھر آ سرویا، ایدھر آ۔ انٹرنیشنل کبڈی کھڈاری دے باپو نے وڈی کبڈی کھیڈی استاد عباس اوہناں دے نال۔ ایدھر آ پترا، تیرے واسطے جائے گا انعام۔ لو جی، 6 پوائنٹ۔ لو جی، ایدھروں فیر کہندے کبڈر دا ناں اور سامنے چارے جاپھی میں ویکھ رہیا۔ آہ کیہڑا جاپھی کردا ٹرائیاں؟ آہ کہندے گلاب خان، بلے گلاب خان۔ آہ لگدے زور پر پوائنٹ لالے طیب دا، پوائنٹ 205 دا۔ ایدھر آ لالا، ایدھر آ، تیرے واسطے جائے گا انعام۔ لالے عبید اوہناں دا بھتیج، میرے مہماناں ولوں تیرے واسطے محبتاں۔ ایدھروں کبڈی کہندے لالے دی، سامنے زبیر جٹ، دوسری کنی تے عثمان گجر، لالا رمضان تے شانی۔ کیہڑا گبھرو کرے گا کمال، کیہڑا کرائے گا بلے بلے؟ آؤ سٹیج توں پترا لینا صدقے بلے۔ آؤ دیکھ 2 نمبر توں، آؤ کہندے آہ پوائنٹ کہندے ریڈر دا، تاڑی مارو محمد خان دی ٹیم دا۔ ایدھر آ ریڈرا، ایہہ تیرے واسطے وی جائے گا انعام۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، ہال مقیم دبئی، جناب عارف نمبردار صاحب دیاں محبتاں، چوہدری بھائی صاحب، جناب چوہدری فرخ گل، جناب چوہدری محفوظ رندھاوا صاحب لیندے پئے چس۔ اور صدقے جناب چوہدری شہریار رندھاوا صاحب، اختر رندھاوا صاحب، کبڈی شیرا جٹ، صدقے دیکھ روڈ دے نال لگدی زمین ورگا جٹ۔ چوہدری ظہور احمد جی غور کرنی، چوہدری فرخ گل جی، ایدھر آ جٹا۔ آہ پوائنٹ the کیتا وادھا کہ سفنے شخر دوپہر نہیں جاندے، عشقا تیرے خیر نہیں جاندے۔ ایدھر آ۔ لو جی، جٹ دی تاڑی تے بندی، مہماناں دی وی تاڑی بندی آ۔ صدقے 1000، 2000، 7 توں 8000 دی کبڈی۔ ایدھروں فیر کہندے حافظ تنویر، بلے بلے لالا رماؤ لگا ای جٹ، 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 زبیر جٹ، حافظ تنویر، بلے بلے کھڑکا تڑکا، بلے بلے بلے، 25، 26، 27، 28، 29، ایس سمیں دے دیاں بلے، 30 سیکنڈ۔ ایدھر آ جٹا، ایدھر آ۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، جناب چوہدری محفوظ رندھاوا صاحب، چوہدری عارف نمبردار صاحب، چوہدری خالد نمبردار صاحب، چوہدری بھائی جی، چوہدری فرخ گل جی، کبڈی دیکھ کے۔ آہ لائٹاں والے ویر لائٹاں آن کر دے صدقے بلے۔ لو جی، ہاف ٹائم چ 70 کلو دے دونے ٹیماں، 207 جگراواں، ایہہ دونے ٹیماں گراؤنڈ چ نیں ہاف سمیں دے وچ۔ فیر اوہ لگا ای فیر پٹھاناں دا پت۔ آ صدقے گلاب خان، ایدھر آ خان، تیرے واسطے جائے گا انعام میرے مہماناں ولوں۔ لو جی، لائٹاں والا ویر لائٹاں آن کر دے۔ اور جناب احسان چوہدری صاحب، جناب چوہدری خسرو رندھاوا صاحب، بھائی علی صاحب، استاد عباس صاحب، بھائی یاسر جٹ، جنہاں دیاں محبتاں۔ ایدھروں فیر کبڈی دیکھ کے کھیڈ میدان دے اندر ودھیا گبھرو، چار جاپھیاں تے کیتا حملہ۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ ایس سمیں دیکھدے آں، آؤ کرتا حملہ شانی گجر، کردا ٹرائیاں اک بنے اکبر سروئے دا پت۔ بلے بلے، ایدھر آ، ایدھر آ جٹا، ایدھر آ، تیرے واسطے جائے گا انعام۔ اک انک دا ہور کیتا وادھا۔ اور کبڈی دے عشق دے راہیں پوری دنیا وچ لائیو کاسٹ کیتا جا رہیا۔ 4G news, HD T V اور نال نال نواں لاہور سپورٹس۔ کردے خوبصورت پل کیچ اور فیر کردا ٹرائیاں لالا طیب بچدیاں بچاندیاں۔ ایس سمیں اک انک ہور 205 دی دھرتی دے حصے۔ لائٹاں والے، ایدھر آ لالا طیب، تیرے واسطے وی جائے گا انعام، ساڈے گولڈن سپانسر۔ اور ٹھیکیدار خان صاحب، اوہناں ولوں میرے واسطے محبتاں، اوہناں ولوں میرے واسطے انعام۔ جناب چوہدری فرخ گل صاحب ولوں میرے واسطے انعاماں دیاں بارشاں۔ ایدھروں فیر پئی آئی کبڈی کھیڈ میدان دے اندر، سامنے چار جاپھی۔ ایس سمیں آؤ کردا 205 والا گبھرو حملہ۔ عثمان گجر، عثمان گجر، بلے بلے بلے، مارو تاڑی جاپھی دی، پنڈ 205۔ ایدھر آ جاپھیا، تیرے واسطے جائے گا انعام۔ لو جی، 4 پوائنٹ اے ایس ایم اے محمد خاں ویسٹ کبڈی کلب اور 10.5 پوائنٹ اے 205 دے۔ تاڑی مارو۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ سامنے چار جاپھیاں دی سنگلی، ایہہ کیہڑا کرے گا ٹرائی؟ ہیرا بٹو کہ گلاب خان؟ آؤ دیکھ کردا گلاب خان ٹرائیاں۔ ایس ایم اے ساجد سگلا، بلے، ایہہ بہاولپور دی دھرتی، لالے تنویر دا چیلا ساجد سگلا۔ مارو تاڑی، ایدھر آ سگلیا، تیرے واسطے وی جائے گا انعام۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، جناب چوہدری فرخ صاحب، جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت، جناب چوہدری وحید صاحب، چوہدری خالد صاحب، چوہدری عارف نمبردار صاحب دیاں محبتاں۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر، استاد اکبر سروئے دا پت، پنڈ 469، محمد خاں ویسکو کیتیاں محنتاں۔ اللہ تعالیٰ، صدقے، صدقے، صدقے زبیر جٹ، چھوڑو، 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 چھوڑو۔ پوائنٹ جاپھی دا، جٹ دا، صدقے زبیر جٹ دے کنگ دا۔ ہور کیتا وادھا اپنی ٹیم واسطے، 205 واسطے۔ لو جی، 12.5 4۔ لائٹاں والے یار، کی کر رہے آ میرا بھرا یار؟ اک منٹ بھائی یار۔ او بلے، بلے، واٹر بریک کرا دو استاد جی، واٹر بریک، واٹر بریک کراؤ۔ ایہہ لائٹاں والے ویرے، لائٹاں آن کر دے یار۔ لو جی، لو جی، 13.5 پوائنٹ آ کہندے 205 دے اور 4 پوائنٹ آ محمد خاں وینس دی ٹیم دے۔ ویل ڈن، زندہ باد۔ اور جناب چوہدری علی اسمر رندھاوا صاحب، پنجاب پولیس، استاد عباس رندھاوا صاحب، خشنود رندھاوا صاحب، فیاض رندھاوا صاحب، داؤد احمد رندھاوا صاحب، احسان چوہدری صاحب، اوہناں دے نال نال یاسین رندھاوا صاحب، احسان اللہ رندھاوا صاحب، چوٹ والے ندیم رندھاوا صاحب، نفیس رندھاوا صاحب، وحید احمد صاحب، چک نمبر 206، عبدالرحمان گل اور جناب علی رضا رندھاوا صاحب، سعید رندھاوا صاحب، امان اللہ رندھاوا صاحب، خادم ٹھیکیدار صاحب، رندھاوا برادران، چک نمبر 205، رجویا برادری۔ جناب چوہدری بلال رجویا صاحب، چاچا وارث رجویا صاحب، بلال رجویا صاحب، پنجاب پولیس، احمد شیر رجویا صاحب، رانا خالد صاحب، حسن سندھو جی، محبتاں شکریہ، شاہ بیر صاحب، مٹھو صاحب، اور انشاءاللہ چند پلاں توں بعد دنیائے کبڈی دا وڈا مل، دنیائے کبڈی دا وڈا ناں سجاد گجر المعروف پاور گجر بنے گا میرے کھیڈ میدان دی زینت۔ اتفاق کبڈی کمیٹی سمندری دا مین ممبر۔ بھائی محمد خان جی، اگر آئے تو سٹیج تے رابطہ کرو، محمد خان وینس، پنجاب پولیس۔ لو جی، ایہہ ارفاعی کماں دے وچ بہت بڑا نام جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت، رب سوہنا چڑھدی کلا دے وچ رکھے، اوہ وی لیندے پئے چس۔ ایدھروں پئی ہوئی کبڈی کہندے اور لالے دی کھیڈ میدان دے اندر، اور سامنے پر کہندے لالا رمضان، ایہہ پنڈ 42 پرانا لوپوکے۔ صدقے، ایدھر آ لالا، تیرے واسطے جائے گا انعام۔ آؤ جی، ٹیماں 70 کلو والیاں گراؤنڈ۔ ایدھروں فیر کہندے کبڈر دا ناں، ایہہ لالا محمد عثمان، پنڈ 42 پرانا لوپوکی۔ آؤ سامنے میں ویکھ رہیا ہیرا وٹو اور دوسری کڑی دے اُتے گلاب خان اور نال ایس ایم اے چالاں دا پت۔ ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ آؤ فیر کہندے 2 نمبر توں نکل کے کیتا حملہ ہیرا وٹو، پر پوائنٹ لالا طیب اپنی ٹیم دے جوڑدا۔ ایدھر آ لالا طیب، تیرے واسطے جان گے انعام ساڈے گولڈن سپانسر جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب۔ لو جی، 14.5 پوائنٹ آ 205 دے اور 5 پوائنٹ آ محمد خان وینس دی ٹیم دے۔ اک واری تاڑی مارو 205 والے، اگر کبڈی دی چس آ رہی آ۔ آؤ فیر کہندے، آؤ جاپھی کردا ٹرائیاں عثمان گجر، ایہہ پر اوہنے کیہا۔ لو جی، اس پوائنٹ لئی آپاں تاڑی ضرور ماراں گے۔ اور صدقے ریڈرا، ایدھر آ ببر شیرا، ایہہ تیرے واسطے جائے گا انعام۔ صدقے کہندے استاد شہادے دے، ایہہ شاگرد دا پتر اے، کہندے استاد اکبر دا پتر۔ ایدھر آ ببر شیرا، سرویاں دا سان پت اے، علی سرویا۔ سعید رندھاوا بیٹھا تے کراچی توں آیا تے ہر پوائنٹ تے 1000 روپے دے۔ لو جی، اور صدقے چوہدری سعید رندھاوا جی ہر پوائنٹ the 1000 دے رہے، تاڑی مارو۔ ایہہ کراچی توں آئے مہمان، اور لگا ای گلاب خان۔ اور صدقے بلے، ایدھر آ سارے، تیرے واسطے وی جائے گا انعام جناب چوہدری سعید رندھاوا جی کراچی دے، ویل ڈن، زندہ باد۔ اور جناب ایدھروں فیر کبڈی نال جوڑاں گے کھیڈ میدان دے اندر۔ اور سامنے کہندے لالا رمضان اور دوسری کڑی دے اُتے شانی گجر، ایہہ نال کہندے زبیر جٹ۔ ایہہ کیہڑا گبھرو کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا بلے بلے؟ ایہہ چونہہ دے وچوں دیکھدے آ۔ آؤ کہندے شانی گجر کردا ٹرائیاں، ایہہ پر کہندے لالا اک بنے شانی۔ تاڑی مارو یار لالے واسطے۔ ہاں صدقے، ایدھر آؤ لالا، ایہہ تیرے واسطے وی جائے گا انعام۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھر آ چودھری شہریار رندھاوا صاحب، حال مقیم دبئی، اک واری تاڑی مارو یار مہماناں واسطے، نال پلیئراں دی حوصلہ افزائی کردے آ۔ میرے چیف گیسٹ جناب چودھری شہریار رندھاوا صاحب، چودھری ظہور احمد رندھاوا صاحب، چودھری عارف نمبردار جی، چودھری فرخ گل جی، غور کرنی چودھری بھائی جی۔ بلے بلے، کہندے شیرا جٹ آ، تاڑی مارو جٹ واسطے۔ دیکھ روڈ دے نال، ایدھر آ شیریا، ایدھر آ ببر شیرا، تیرے واسطے جائے گا شہریار ولوں انعام، تیرے واسطے وارث صاحب ولوں انعام جائے گا۔ آؤ جی، 70 کلو والیاں ٹیماں گراؤنڈے آؤ۔ ایہہ تاڑی مارو یار شیرے جٹ واسطے، تہاڈے اپنے پنڈ دا پتر، ایہہ استاد عباس دا بھتیجا۔ ایہہ شیریا ایدھر میرے کول جانا۔ آؤ صدقے حافظ تنویر، ایہہ پر راشد مولے دی وسل کے پوائنٹ حافظ تنویر دا۔ آ جاؤ حافظ جی تسی وی۔ لو جی، 16.5 تے 8۔ ایدھروں فیر کہندے کبڈی نال ایس سمیں کھیڈ میدان دے اندر ودھیا گبھرو۔ آؤ دیکھدے آ کیتا حملہ چودھری ظہور احمد جی، غور کرنی۔ آؤ کہندے اویس ہیرا وٹو، پر وقار کمبوہ کہندے آ پوائنٹ۔ ایدھر آ کمبوہا، تیرے واسطے شہریار رندھاوا صاحب، چودھری ظہور احمد صاحب، چودھری عارف نمبردار صاحب ولوں جان گے انعام جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کہندے ایہہ چودھری وارث جی، غور کرنی، ایہہ استاد اکبر دا پتر فیر پاندا ہے کبڈی۔ او صدقے، بلے جاپھی کردا ٹرائیاں، پر جٹ، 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 تاڑی مارو۔ آ جاندا ای شوق دا روہ پیندا، گڑ کھاندا، گنے چوپدا۔ ایدھر آ جٹا، شہریار رندھاوا صاحب ولوں تیرے واسطے جان گے انعام مایا دے گپھے۔ صدقے، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کہندے کبڈی لالے دی۔ ایدھروں فیر کہندے لالا طیب، صدقے گلاب خان۔ ایدھر آ لالا، تیرے واسطے جائے گا انعام، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چودھری عارف نمبردار صاحب، حاجی شاہ صاحب، محبتاں شکریہ۔ جناب چودھری ظہور احمد صاحب، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال نال جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، جناب شہریار رندھاوا صاحب، محبتاں شکریہ۔ اور جناب چودھری خالد نمبردار صاحب، عارف نمبردار سی، اور جناب چودھری شاہ جی، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر آؤ کہندے جاپھی کردا ٹرائیاں، ایہہ پر بھاری بھرکم شریر، تاڑی مارو یار ریڈر واسطے۔ ایدھر آ، پوائنٹ محمد خان وینس کبڈی کلب دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ جناب چودھری فرخ گل جی، چھت ساری ہے، ناگا توں آیا ہے ایہہ ساڈا کبڈی لور ویر، ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری فرخ گل، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کبڈی نال جوڑاں گے کھیڈ میدان دے اندر۔ آؤ کہندے ساجد سگلا، ایہہ بہاولپور دی دھرتی۔ اور جناب چودھری شہری رندھاوا صاحب ولوں، ایدھر آ، ایہہ ساجد تیرے واسطے جائے گا انعام جناب، ایہہ ریڈر دا 205 دا، ایہہ شہری رندھاوا صاحب ولوں انعام جائے گا تیرے واسطے۔ ایدھروں فیر کہندے کبڈی۔ آؤ جی، 70 کلو والیاں ٹیماں سٹیج تے لاؤ ادھر ساجد سگلا جی۔ ایہہ فرخ گل نوں کہندے، ویل ڈن، زندہ باد۔ آؤ تاڑی مارو۔ آؤ بلے، آؤ بلے، کہندے لالا رمضان، ایہہ پنڈ 42 پرانا لوپوکی، 205 دی کردا نمائندگی۔ آؤ تاڑی مارو حافظ تنویر واسطے۔ آؤ جی، 70 والیاں ٹیماں گراؤنڈے آؤ، برائے مہربانی۔ عدیل کوچ ویرے آ جاؤ۔ بھائی عدیل تے بھائی یاسر ویرے، آپاں لیٹ نہیں کرنا، برائے مہربانی آؤ۔ ایہہ ایدھروں فیر کہندے جاپھی خطرناک کردا ٹرائیاں۔ ایہہ دیکھدے آں اک انک ہور ایس سمیں محمد خان وینس کبڈی کلب دے حصے جڑے گا یا کہندے 205 دے حصے۔ ایہہ تاڑی مارو یار، جاپھی دی تاڑی مارو۔ ایس سمیں اک انک ہور کہندے محمد خان وینس کبڈی کلب دے کھاتے۔ 12 تے 29.5 ہون گے۔ ہاف سماں، ہاف سماں استاد جی۔ آ کبڈی پوا کے استاد ہاف کرا دیو لالا کرم جی۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ ایدھروں فیر پئی گئی کبڈی اس گبھرو لئی، تاڑی۔ آ صدقے۔ اور میرے نال استاد محترم استاد شاہد رحیم جی، میرے کول استاد شاہد رحیم جی۔ ایہہ محمد خان وینس دی ٹیم نال۔ ایدھر آ پتر، ایدھر آ جٹا، تیرے واسطے جائے گا انعام۔ لو جی، جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اگر ماحول چنگا لگا تے مہماناں ولوں ایہناں منڈیاں دی سیوا چنگی لگی، اک واری تاڑی مارو 205 پنڈ واسطے تاڑی یار۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، ساڈے گولڈن سپانسر، جنہاں دیاں محبتاں، جنہاں دیاں پریتاں حال مقیم دبئی، جناب شہریار رندھاوا صاحب، جناب چودھری فرخ صاحب، عارف نمبردار صاحب، خالد نمبردار صاحب، چودھری بھائی جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہردا۔ آؤن والے معزز مہماناں نوں میں بندہ ناچیز ارشاد علی عرف شادا رینج، سابقہ انٹرنیشنل کبڈی پلیئر، تہاڈی خدمت چ اپنا سلام پیش کردا ہاں۔ معزز مہمان جنہاں دے وچ ساڈے پگ بنھ چودھری بیٹھے نیں سٹیج تے، انہاں دے بے حد مشکور و ممنون ہاں۔ چودھری ظہور احمد رندھاوا صاحب دے کہ جنہاں نے ڈھیراں سارے پیسے لا کے کمیٹی نوں بہت دیر توں بعد 205 دے وچ دوبارہ میچ کرایا۔ اگر میچ چنگا اے تے اک واری کمیٹی دے ناں دیاں تاڑیاں مار دیو یار جی، پتہ لگے چودھری ظہور رندھاوا صاحب نوں، دبئی والے نوں، کہ کوڈی ایہنوں کہندے آ جی۔ اتفاق کبڈی کمیٹی سمندری، صدر چودھری عتیق گجر، انہاں دے نال نال باقی وی صاحباناں نوں اسیں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم کردے ہاں، جی آیاں نوں آکھدے ہاں۔ خاص کر سعید رندھاوا صاحب، جنہاں نے کبڈی دی ہمیشہ بڑی خدمت کیتی، انہاں دے والد محترم۔ واہ شیرا! ایہہ میں پنڈ والیو دس دیاں، آؤن والے ویلیاں دا انشاءاللہ العظیم دوسرا بھندر سنگھ اے۔ شیرے آ پتر شیرے، توں تے آؤنا ہی آؤنا آ۔ آؤن والے ویلیاں دا دوسرا ایہہ پاکستان دا سپر سٹار ہیرا بٹ اے۔ بہت تگڑا کھلاڑی اے۔ ایہدے چاچے نے وی بڑی کبڈی کھیلی اے۔ کالے ہرن نے پوری دنیا تے راج کیتا اے۔ عباس جٹ، جیہدا میں گواہ آں، سونے دے میڈل، گھوڑیاں۔ ہاں، پوائنٹ ہو گیا جی ملا جی۔ ہاں، اچھا، اوئے، مینوں اج پتہ لگا اے عباس تایا اے، میں تے یاسین نوں وڈا بنائی رکھیا۔ واہ جی واہ، آؤن والے ویلیاں چ انشاءاللہ حیدر چھوٹا منڈا 205 دا۔ سعید رندھاوا صاحب، جس طرح ساڈے مہمان بیٹھے نیں، چودھری ظہور رندھاوا صاحب، اگر کوئی پنڈ دا چنگا کھلاڑی ہووے، چنگا گھوڑا ہووے، اوہ پنڈ دا ناں کڈھدا اے۔ پنجاب پولیس داؤد صاحب ویلکم۔ دوویں ٹیماں 70 کلو دیاں۔ آؤ جی، واہ جی واہ۔ 207 تے جگرامہ۔ یاسر، اسیں پتر تیرے تے وی راضی آں۔ ایہو جیہے شاگرد، ایہو جیہے پتر رب ہر اک نوں دیوے کہ جنہاں نے سمندری دے وچ دوبارہ کبڈی نوں زندہ کر دتا۔ اتفاق کمیٹی جی سمندری، پگ بنھی اے یاسر چودھری جٹ دے سر تے 207 والے دے۔ کبڈی دا شغل۔ پہلا میچ تسیں ویکھیا، اڑ پھڑ میچ سی اور تگڑا۔ آ جا پتر آ جا۔ مہماناں دی طرفوں 13 انعامات اور بے حد مشکور و ممنون۔ ہائے، شہریار رندھاوا ہمیشہ پیسے دیندا اے۔ فرخ گل ناگاں والے، وارث رندھاوا، یا جی رندھاوا برادران دے بے حد مشکور و ممنون آں کہ جنہاں نے بوریاں دے منہ کھول چھڈے نیں اور ساڈے پتراں واسطے خصوصی انعام۔ واہ جی واہ، اکبر بجلی، اوہدا پتر۔ ہاں جی، رجوئے والے نے تے کیا بات اے، اج کل ٹک ٹاک تے چھائے پئے رجوئے والے جی۔ اچھا۔ واہ جی واہ جی، سارے پنڈ دا ہی تعاون آ، بے حد مشکور و ممنون آں۔ ایسے طرح ہی پرسکون ہووے، برائے مہربانی گراؤنڈ خالی کرو۔ اور آؤن والے ویلیاں دے وچ ایہدے توں چنگے توں چنگے میچ ہون۔ چودھری عبدالرحیم، بے حد مشکور و ممنون آں جی۔ چودھری اشتیاق 211 والے جی، ایہہ وی ساڈے پگ بنھ مہمان، ساڈے سٹیج دی زینت۔ واہ جی واہ، راشد مولا، لالا اکرم، لالا تنویر، ساڈے گراؤنڈ دی زینت۔ اور اج دا میچ دلچسپ میچ، انٹرنیشنل کھلاڑی اشتیاق، فاروق جٹ اور تارا گجر، جیہڑا تسیں گراؤنڈ دے وچ سی۔ اینے پلیئر، عباس جٹ، تیری ہمت آ، کالے ہرن نے کراچی تک دھماں پائیاں جوانے۔ چوہدری اشتیاق، 211 جی۔ بہت شکریہ چوہدری اشتیاق صاحب، تہاڈی آمد تے خوش آمدید۔ ہائے شیریا، شیریا پترا، فائنل چ کوڈیاں پاؤنیاں اے۔ پتہ لگے جدوں علی رندھاوے دی ٹیم تے کوڈیاں پاؤنیاں اے۔ راشد مولے دی وسل، پوائنٹ ہویا جی، ایہہ وی 200۔ ہائے، سعید بھا جی، تہاڈے اگے ای بڑے احسان آ ساڈے اتے۔ اور سعید دی طرفوں فیر میرے واسطے ڈھیراں سارے انعام آئے۔ کراچی والے پیسے ہجے ساڈے کول نہیں مکے، سعید رندھاوا صاحب۔ اور ہائے جاپھیا، واہ جی واہ، جوڑ ویکھن والا۔ عثمان گجر، پر جی گجراں دا وی راج رہیا کبڈی تے۔ پہلے یاسین ہوناں دا والد اسلم رندھاوا کبڈی کھیلدا رہیا، فیر یاسین چھدا، لیکن عباس جٹ نے جیہڑی کبڈی کھیلی ہے، قمر عباس نے، اوہنے ریکارڈ قائم کیتے آ دنیا دے اتے جی۔ آئی جی ٹیم، وزن دی ٹیم 207 تے جگراواں، اور ساڈے معزز مہمان خصوصی آمد، اسی انہاں دے بے حد مشکور و ممنون، انس احمد رندھاوا صاحب، چوہدری مقصود احمد رندھاوا صاحب، چوہدری اختر رندھاوا، ہائے اختر سعید رندھاوا جی، انہاں دے والد محترم، دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم کردے ہاں۔ چوہدری شہریار، ہائے اکبر، ہائے اکبر، آ جا پتر، آ جا، آ جا میرا بچیا، آ جا، ادھر آ جا۔ آؤن والے، اور جدوں تیرے پیو نوں لیاندا اے چوہدری سعید، ایداں دا ای سی، اور اوہنے دنیا تے دھماں پائیاں اے۔ ایہہ وی انشاءاللہ العظیم آؤن والے ویلیاں دا سپر سٹار کھلاڑی آ۔ چنگیاں دے چنگے ای ہوندے آ۔ قمر عباس دا پیو چنگا سی تے اگانہہ قمر عباس وی بہت تگڑا کھلاڑی ہویا۔ اور اج اکبر بجلی دا پتر وی ماشاءاللہ گراؤنڈ دے وچ کولا کوڈیاں۔ چوہدری ظہور رندھاوا صاحب دی طرف اک اک کبڈی جی، کمیٹی صدر کہہ رہے نیں جی اک اک کبڈی۔ ظہور احمد رندھاوا صاحب، تہاڈیاں بے حد کاوشاں، تہاڈے لئی سپیشل سووینئر لیاندے گئے نیں۔ ہائے او جنیا، کوڈی، کوڈی اور اک اک کبڈی چوہدری یاسر، چوہدری سعید گجر کہہ رہیا جی۔ 205 نے واضح برتری نال، 20 تے 26.5۔ مولا جی، ٹیم منگاؤ اپنی، مولا جی، جگراواں دی ٹیم منگاؤ۔ شیرا پتر شیرا، شیراں دے شیر ای ہوندے نیں جی۔ ہاں، 205 والا شیرا، اج دی کبڈی the hero. آ جا پتر، آ جا۔ کوئی ہیرے شیرے، ادھر آ، شیرے ادھر آ۔ اپنا دل وڈا کر، دل۔ چھوٹیاں موٹیاں برداشت نہیں کری دیاں۔ توں جہازاں تے چڑھنا اے، کینیڈا، انگلینڈ دے چکر لاؤنے آ۔ ایہہ چھوٹیاں موٹیاں گلاں نہیں۔ شہریار رندھاوا صاحب کولوں اور چوہدری ظہور احمد رندھاوا صاحب کولوں، سعید رندھاوا صاحب کولوں اور ساڈے جنے مکھ، ایہہ وی پھڑ ادھروں۔ چوہدری فرخ گل، بالکل جی، فرخ گل صاحب، 208 چوں آئے ساڈے مہمان، ناگاں توں آئے ہوئے مہمان نہیں، 208 والے وی بیٹھے جی، اوہ بھلر صاحب۔ ہاں، چوہدری ظہور رندھاوا صاحب، انہاں دی طرفوں وی انعام آیا۔ بہت شکریہ چوہدری ظہور رندھاوا صاحب، تہاڈا ناں وی بڑا سنیا اے اور تسی کمیٹی نال تعاون وی کھلا ڈلا کیتا اے اور کھلاڑیاں نوں وی میچ کرا کے دسیا اے۔ اچھا، واہ۔ ابرار گل فرام دبئی۔ آؤ جی، شاہین کبڈی کلب نوں لے کے آؤ۔ عابد شہید، عابد شہید کبڈی کلب آیا جی، جونیئر۔ بالکل جی، بالکل گراؤنڈ۔ آؤ، آیا جی عابد شہید کبڈی کلب جی۔ ایہہ ظہور احمد رندھاوا صاحب، ایہہ مینوں پہلے وی پتہ لگا سی کہ جناب ہونی وی کبڈی دے کھلاڑی نیں، لیکن کبڈی کھیلنی بڑی سوکھی آ، پر کھلاؤنی بڑی اوکھی آ۔ اج ساڈے سٹیج دی زینت چوہدری ظہور احمد رندھاوا صاحب فرام دبئی والے، جنہاں نے ڈھیراں سارے انعامات دتے، انہاں دے نال رندھاوا برادری، رجویا برادری اور ساریاں نوں اسی دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم کردے ہاں۔ آؤن والے ویلیاں چ انشاءاللہ وڈے وڈے کھلاڑی ایتھے کھیلن گے جی۔ برائے مہربانی گراؤنڈ خالی کر دیو۔ طیب لالا، ہاں جی، ایہہ راشد مولا جی۔ ستھیال راشد مولا۔ کبڈی دا شاندار میچ، پرامن میچ۔ سٹیج تے ساڈے مہماناں دی خصوصی آمد، جنہاں نوں دل۔ پتر، توں پیسے ودھا رہیا لائٹاں بند کر کر کے۔ قمر عباس، کالا ہرن، کالا ہرن دی میں تہانوں اک گل سناؤندا جاواں۔ چودھری ظہور احمد رندھاوا صاحب اک میچ کھیڈ رہے سی کشمیر۔ ویلکم جی بلال رجویا صاحب، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ساڈے مکھ مہمان تشریف لے کے آئے، دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم کردے آں جی بلال صاحب نوں، جی آیاں نوں۔ چودھری ظہور احمد رندھاوا صاحب، اک میچ ہو رہیا سی بڑا چنگا، تے میچ بڑا پھسیا سی۔ کالے ہرن نوں میں کہیا کوڈیاں پا، جس طرح اج کل تسیں مال بنایا، اس طرح مال کوئی نہیں سی۔ مینوں آ کہندا، موسم بڑا خشک آ، لوکی پیسے نہیں دیندے، میں نہیں کوڈی پاؤنی۔ میں کہیا، تینوں پیسے بڑے دیاں گا، میچ جتا دے، جت ہار دا مسئلہ۔ دسر کبڈی پائی، میں جپھے لائے، اسیں کوڈی جت لئی۔ اوہناں نے لاکٹ دتا سانوں تولے تولے دا سونے دا، اک مینوں، اک ایہنوں۔ مینوں کہندا، آہ پہلے مینوں دے دیندے، میں اینیاں ہور پا دینیاں سی، کہندا جنیاں۔ اور انشاءاللہ ایہدے بھتیجا شیرا وی اور انشاءاللہ آؤن والے ویلیاں دے وچ حیدر وی تگڑے پلیئر بنن گے اور اپنے ملک دا، اپنے پنڈ دا، اپنی برادری دا، رندھاوا برادری دا ناں روشن کرن گے۔ جس طرح ساڈا سعید ویرا اے، پاکستان دی سپر سٹار ٹیم سد کے تے بڑی ساڈی خدمت کردا رہیا کراچی جی۔ حیدر پتر آ، حیدر کتھے؟ تے شکل نہیں وکھائی۔ حیدر، حیدر۔ او لائٹ آلیا، جھٹکے نہ لوا۔ جی چودھری بلال رجویا صاحب، ویلکم دل دیاں اتھاہ گہرائیاں توں، سٹیج آمد تے خوش آمدید۔ اور ساڈا انٹرنیشنل کمنٹیٹر قربان کوڈو، ایہنے ہند سندھ دے وچ کمنٹری کیتی آ، ساڈے پاکستان آرمی دے وچ جا کے وی یونٹاں دی کمنٹری کیتی آ۔ بہت سوہنا بلاوا اے۔ میں تے صرف اور صرف چودھری ظہور صاحب اوہنوں ساہ دواؤن لئی آیا اے۔ اللہ دا شکر۔ ہاں، حیدر آ گیا۔ حیدر، توں صافہ بنھیا پٹھے وڈھنے کسے دے؟ گل سن ادھر۔ واہ جی واہ پتر، آؤن والے ویلے دا ساڈا سپر سٹار جی حیدر رندھاوا۔ قربان۔ کون؟ اچھا۔ واہ، واہ جی واہ، حیدر پتر فیر اک واری آ۔ حیدر پتر ساڈا جی بہت ہی فرمانبردار، پڑھیا لکھیا، سلجھیا ہویا کبڈر آ۔ اور اوہدی کوئی طبیعت تھوڑی جیہی خراب آ، جیہدی وجہ توں اج سانوں بڑی کمی محسوس ہو رہی آ، لیکن آؤن والے ویلیاں چ انشاءاللہ العظیم ایہہ بچہ ساڈا، ساڈے ملک دا، ساڈے پنڈ دا نام روشن کرے گا جی۔ حیدر، تیرا دادا وی چنگا سی، تیرا پیو وی چنگا، تیرے چاچے وی چنگے، اور اللہ دے فضل نال آؤن والے توں وی چنگا۔ لائٹاں والا اوہ کدی وی ہو نہیں سکدا، لیکن اوہدی کوئی مجبوری ہونی آ۔ یاسر صاحب، لائٹاں دا انتظام بھائی، لائٹاں والیا، جھمکے نہ لوا، پوریاں لائٹاں بال۔ بلال احمد رجویا صاحب، اوہناں دے نال سعید رندھاوا صاحب، باقی وی ساڈے سٹیج تے جنے بیٹھے ہوئے مہمان نیں، بڑی لمی لسٹ آ، اور مہماناں نے اپنا ہون دا ثبوت دتا اے۔ 1000-1000 روپیہ، 500-500 روپیے، اور سعید رندھاوے صاحب دے والد محترم نے نویں کاپی 100-100 والی کڈھی اے، اور ساریاں نوں۔ ہاں، عبدالمجید صاحب، عبدالمجید صاحب دے کول نویں نوٹاں دی کاپی، اوہناں نوں لے جاؤ ٹائم نال، کتے راہ چ نہ لٹیا ہووے اوہناں نے عبدالمجید صاحب نوں۔ 10 منٹ دا شکر اے، وڈیاں ٹیماں، دونے ٹیماں وڈیاں جیہڑیاں، علی رندھاوا کبڈی کلب تے 205۔ جی، اعلان سن لو جی، صدر کمیٹی دی طرفوں، چودھری عتیق شاہد گجر دی طرفوں، ایہہ صرف 10 منٹ the time آ۔ دوسریاں دوویں ٹیماں تیار بر تیار رہن جی، علی رندھاوا کبڈی کلب تے 205۔ راشد رجویا، رجویا برادری نوں اسیں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم کردے آں۔ راشد صاحب، ست بسم اللہ، تسیں آؤن دا ثبوت دتا اے جی۔ بہت شکریہ راشد رجویا صاحب، تہاڈیاں محبتاں، تہاڈا پیار۔ ہاں جی، ایہہ تے ساڈا اوہ ویرا اے جیہدے ساڈے تے کجھ احسان نیں۔ داؤد پنجاب پولیس ترکھانی تھانے دے وچ ساڈے پنڈ آ کے ریڈ کیتے آ تے کہندا، ولے گلاں نہیں کرنیاں، لائیو چل رہیا اے۔ ہاں، ایہہ ساڈا ویرا داؤد جی، اللہ پاک ایہنوں خوش رکھے۔ ایہنے دسیا اے کہ استاد جی، اسیں استاداں دی عزت کردے آں۔ لائٹاں والے، میں بھائی کہہ تے رہیا اوہنوں، لائٹاں والا وچارا، ہاں، بادشاہ توں کدھر تریا پھردا اے؟ ٹوپی پائی اے، فٹافٹ لائٹاں چلا۔ کالا ہرن، کبڈی دا بادشاہ، اپنے ویلے دا سپر سٹار کھلاڑی۔ چودھری فیاض رندھاوا، چودھری فیاض رندھاوا صاحب، ویلکم، جی آیاں نوں۔ تسی آؤ گراؤنڈ دے وچ، سٹیج تے رابطہ کرو۔ چودھری فیاض احمد رندھاوا۔ ظہور رندھاوا صاحب ساڈے دبئی والے بلا رہے نیں جی۔ چودھری ظہور رندھاوا، واہ جی واہ۔ چودھری ظہور، تہاڈا نام وی بڑا پیارا، تہاڈے کم وی چنگے اور تسی ڈھیراں انعامات دتے، بہت شکریہ۔ جناب چودھری سعید رندھاوا صاحب۔ پتر چلا، عثمان توں ہی چلا دے۔ عثمان نے وی جی انٹرنیشنل ساڈا کیمرہ مین اے، جیہنے دبئی تک، بحرین تک دھماں پائیاں ہوئیاں جی۔ نواں لاہور یوٹیوب چینل۔ چودھری تجمل صاحب رندھاوا صاحب، باقی سارے۔ چودھری عبدالرحیم رندھاوا صاحب، چودھری تجمل حسین رندھاوا صاحب، ایہناں دے بڑے احسانات نیں ساڈی کمیٹی دے اتے کہ جنہاں نے خصوصی ساڈے نال تعاون کیتا جی، خاص کر قمر عباس نال اور یاسین نال اور کمیٹی دے نال۔ ہائے لالا، لالے جی۔ اوہنے کہیا، پنج بندے آ تے اک لالا اے، یعنی کہ پنجاں بندے جنا اکو ہی لالا کھا جاندا اللہ دے فضل و کرم نال۔ لالا صغیر، لالا تنویر، فخر پاکستان لالا عبیداللہ کمبوہ۔ صرف لائٹاں والیا، تیری وجہ توں میچ خراب ہو رہیا اے۔ بڑا سوہنا ٹھٹھ بنیا سی، بہت چنگا فائنل آ۔ برائے مہربانی جائیو نہ، فائنل ویکھن والا اے۔ اک پاسے علی رندھاوا جٹ، دوسری سائیڈ تے قمر عباس جٹ۔ سپ نوں سپ لڑے تے وس کیہنوں چڑھے۔ دوواں جٹاں دا مقابلہ اے، پر بھجدیاں نوں وان اکو جیہا، جت جیہدے مقدر ہووے جی۔ اگے اوہناں نے ودھ کر کے چلاتیاں، ساہ لے لیا لائٹاں نے وی۔ چودھری ظہور احمد رندھاوا صاحب، رجویا برادری ساریاں نوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ علی عثمان رندھاوا، پنجاب پولیس، چودھری فیصل رندھاوا جی، اور اوہناں دے نال چودھری عارف نمبردار 201، میاں شہریار جی، چودھری شہریار، بہت شکریہ۔ ہائے، چودھری بلال رجوئے صاحب دی طرفوں وی محبتاں آئیاں، بہت شکریہ۔ کوڈو جی، ایہہ تے کم بڑا سوکھا اے، کیا بات ہے، بہت ہی شکریہ۔ کاش چوٹ والا جی، کاش چوٹ والا سٹیج تے رابطہ کرے۔ لو جی، انشاءاللہ 352 سراں، 18 جون 2026، انشاءاللہ اٹھ اکیڈمیاں ہون گیاں زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ انشاءاللہ 352 سراں، جھنگ گوجرہ روڈ، جتھے اٹھ اکیڈمیاں ہون گیاں، 18 جون 2026، زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی۔ اج دے چیف آرگنائزر ہون گے استاد نصیر جٹ، قادرآباد والے ناجی وڑائچ صاحب اور رانا سیف صاحب۔ انشاءاللہ 18 جون 2026، 352 سراں گوجرے دی دھرتی تے ودھیا کبڈی کپ دا۔ 14 تریک، 14 تریک 219 بھولپور دے کبڈی کپ دی چار اکیڈمیاں ہون گیاں۔ اور 20، 21 تریک 483 پکے کھوہ دی سرزمین تے، 483 پکا کھوہ، اٹھ اکیڈمیاں ہون گیاں زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ ہیلو بائی جی، 40 نمبراں دا میچ ہونا بائی۔ اتلیاں ٹیماں فائنل والیاں گراؤنڈے آؤ۔ 366 گھڑیاں بمقابلہ 205۔ شفاقت دکاندار جی، چودھری خوشنور رندھاوا۔ سو ودھیا مقابلہ میرے ویرو شروع ہون جا رہیا، 205 دا کبڈی کپ۔ اور میرے گولڈن سپانسر جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، حال مقیم دبئی، کہ لڑائیاں جے کریے تے چرچے نئیں ہوندے، چوریاں جے کریے تے پرچے نئیں ہوندے، کوڈی جے کرائیے تے خرچے نئیں ہوندے۔ اج لمے چوڑے خرچے کیتے، 205 دی پوتر دھرتی، پہلی کبڈی کھیڈ میدان دے اندر ایس سمیں 217 پنڈ اور پئی ہوئی اے ریڈ۔ ایس سمیں 207 دی دھرتی ولوں عمران گجر، اک کری دے اتے میاں باسلا، عدیل کوچ، رانا سمیر۔ بلے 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 بلے۔ آؤ کہندے ایس سمیں جاپھی کردا ٹرائیاں جناب چودھری فرخ گل جی، غور کرنی جناب چودھری وارث رندھاوا صاحب اور جناب میرا ویر شہریار رندھاوا، حال مقیم دبئی۔ ادھر آ ریڈرا۔ پہلا 207 دا بھائی لکھو، تھلے بہہ جاؤ بھائی علی تسی۔ نوفل رندھاوا، عبدالرحیم دا صاحبزادہ۔ نوفل رندھاوا۔ اور نوفل رندھاوا صاحب اور فرزند اعلیٰ جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، اوہناں دے فرزند اعلیٰ جناب نوفل رندھاوا صاحب، محبتاں شکریہ۔ ادھروں فیر کبڈی کھیڈ میدان دے اندر ایہہ کہندے چار جاپھیاں تے کیتا حملہ عابد شہید میموریل کبڈی کلب ولوں۔ آؤ دیکھ جوڑا کیتا قابو، رکھ لیا کول، چھوٹا بصرہ، بلے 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 چودھری عبدالرحیم جی، غور کرنی چودھری ظہور احمد صاحب، بلے بلے لگدے زور۔ پوائنٹ 482 جگرامہ دا عابد شہید میموریل کبڈی کلب دے کھاتے۔ آہ پہلا آندا وچ 82 دا۔ پہلا 82 the point 207 دا۔ ایہہ یار اک اک پوائنٹ ہو گیا، تھلے بہہ جاؤ یار۔ اور جناب چودھری ظہور احمد صاحب، اوہناں دے فرزند اعلیٰ جناب چودھری انس رندھاوا جی، ویلکم۔ ادھروں کبڈی فیر کھیڈ میدان دے اندر اور چار جاپھیاں تے کیتا حملہ حماد جٹاں دا پتر، اور کہندے یاسر جٹ دا پت، کہندے پر میاں باسلا، بلے راشد مولے دا شاگرد، چودھری شہریار رندھاوا جی، غور کرنی چودھری فرخ گل جی، چودھری وارث جی، بلے بلے چودھری عارف نمبردار صاحب، چودھری خالد صاحب۔ پوائنٹ ایس سمیں ادھر آ میاں تیرے واسطے شہریار رندھاوا صاحب، جناب چودھری فرخ گل، جناب چودھری وارث صاحب ولوں جان گے انعام۔ ادھروں فیر کبڈی کھیڈ میدان دے اندر۔ ایہہ نمبر والا بھا جی۔ ایتھے تار بھا جی جاندی نہیں، کداں جاواں اوتھے۔ ادھروں فیر کہندے کبڈی علی دی کھیڈ میدان دے اندر۔ آؤ سامنے کہندے 207 دی دھرتی۔ آؤ کہندے احمد امیر کردا ٹرائیاں ایس سمیں۔ احمد بھا جی تہاڈا ہی بندہ، ادھر آ، ادھر آ احمد پتر۔ بہہ جا یار تھلے، آپریشن کرایا، توں غلط ناں دسی جانا۔ تھلے بہہ جا، تیری مہربانی۔ ادھر آ ببر شیرا، تیرے واسطے جائے گا انعام جناب چودھری ظہور احمد صاحب، شہریار رندھاوا صاحب۔ آؤ جاپھی فیر کردا ٹرائیاں۔ آ صدقے، ادھر آ جٹا، چودھری یاسر جٹ دا پت، حماد جٹ، کہ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، چے نہ لگے تیلا، سفر زبانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ آ لگا ای بسراواں دا پت، اسد بسرا، پنڈ 207، بلے بلے۔ ادھر آ ریڈرا، تیرے واسطے وی جان گے انعام میرے مہماناں ولوں۔ اج دے اس میچ دی لیندے پئے چس جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب، محبتاں شکریہ۔ جناب چودھری محفوظ احمد رندھاوا صاحب، انا شہریار رندھاوا صاحب، فرخ گل صاحب، چودھری خالد نمبردار صاحب، عارف نمبردار صاحب، محبتاں دا شکریہ۔ اور جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب کبڈی ویکھ کے، بلے بلے، پر ڈبل ٹچ لالے تنویر دی وسل کے۔ پوائنٹ ایس سمیں عمران گجر، پانڈی گجر لیندا پیا چس۔ ادھر آ عمران، تیرے واسطے جائے گا شہریار رندھاوا، جناب چودھری فرخ گل، جناب چودھری وارث۔ آؤ گودی چک لس رکھنے آ یارا، تے پیر کھالے بکھرے نیں۔ آ تاڑی مارو جاپھی دی۔ آ صدقے پترا، انعام میں دینے ہن۔ ادھر میرا پتر لے مہماناں کول جا۔ اور جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب ولوں میرے واسطے انعام، محبتاں دی بارش، ویل ڈن، زندہ باد۔ میرے واسطے پریتاں جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت۔ ادھروں کبڈی کہندے جٹاں دے پت دی، حماد جٹ، پر جاپھی کہندے راشد مولے دا شاگرد۔ پوائنٹ ایس سمیں عابد شہید میموریل کبڈی کلب، چک نمبر 482 جگرامہ دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر 205 دی پوتر دھرتی۔ سامنے احمد تیار بر تیار، اسد بسرا، کیہدے نال ہوئے گی ٹکر؟ آ صدقے چودھری احسان چوٹیا دی، غور کرنی چودھری خسرو رندھاوا جی۔ آ دیکھ بلے، کہ گڈی چڑھدی نہیں، چڑھانی پیندی آ۔ ادھر آ جاپھیا، اے استاد فاروق دے استاد دا پتر، صدقے احمد، لکھاں دے پوائنٹ the کیتا وادھا، کہ گڈی چڑھدی نہیں، چڑھانی پیندی آ، ٹکدی نہیں دنیا، ٹکانی پیندی آ، مندی نہیں دنیا، منانی پیندی آ، بلے بلے ہوندی نہیں گجرا، کرانی پیندی آ۔ ادھر آ گجرا، چودھری شہریار رندھاوے کول آ، چودھری فرخ گل جنہاں دیاں محبتاں، جناب چودھری وارث صاحب دیاں محبتاں، چودھری ظہور احمد رندھاوا صاحب کبڈی ویکھ کے، چودھری عبدالرحیم رندھاوا جی کبڈی ویکھ کے، اور کہندے بلے احمد اسد، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ 6 اور 6.5۔ بھئی ایہہ کبڈی دے، او دیکھ، اے سمیں اسد بصرہ، پر پوائنٹ کہندے ملکاں دے پت آ۔ پوائنٹ 482۔ جگرا میرا، ادھر آ ریڈرا، تیرے واسطے شہریار رندھاوا، جناب چوہدری وارث صاحب، چوہدری فرخ صاحب، چوہدری ظہور احمد صاحب، گولڈن سپانسر، جنہاں دیاں محبتاں۔ آ پے گیا ایس سمیں جاپھی، کردا چکے جام، کہ اڑا تھڑی جدوں پیندے آ پیچے سوہنیا، دور ہوندے آ فیر دلاں دے بھلیکھے سوہنیا۔ ادھر آ، ادھر آ، چوہدری یاسر جٹ ساتھ دا پت، حماد جٹ، اک انک دا ہور کیتا وادھا۔ اور میرا ویر شہریار رندھاوا صاحب ولوں تیرے واسطے محبتاں، جناب چوہدری ظہور احمد صاحب ولوں تیرے واسطے پیار۔ فیر کبڈی نال جوڑاں گے، اک کنی دے اتے بصرہ، دوسری کنی دے اتے احمد، آ نال جاپھی۔ ایہہ داؤد جی غور کرنی، داؤد صاحب پنجاب پولیس والے۔ بلے بلے، آصف دی دسے گی پوائنٹ کیہدے کھاتے۔ بلے بلے، آ صدقے احمد جٹ استاد، ادھر آ جٹا ادھر آ، کہ بلا نہ ہووے متھے پھلی ضرور ہوندی آ۔ ایہہ دونیں آ جاؤ، دونیں آ جاؤ، ریڈر تے جاپھی دونیں ادھر آؤ۔ چوہدری شہریار رندھاوے کول تہانوں دوناں نوں انعام لے کے دیواں، تاڑی مارو۔ استاد، ایہہ دسو جی پوائنٹ۔ احمد ادھر آ پتر، ادھر آ احمد، تیرے واسطے جائے گا انعام۔ ادھر آ جا احمد، شہریار رندھاوا صاحب ولوں، چوہدری فرخ ولوں، چوہدری ظہور احمد صاحب ولوں۔ ادھروں فیر کبڈی۔ آؤ جاپھی کہڑا لگ گیا پنڈ 482 جگراماں، عابد شہید میموریل کبڈی کلب اور راشد مولا چاچے رمضان ہوراں دی ٹیم۔ آ کوچ عدیل دا جاپھی ایس سمیں کردا ٹرائیاں۔ بلے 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 بلے۔ ادھر آ پتر، تینوں چوہدری شہریار صاحب ولوں۔ Hello, hello, hello. لو جی، اگر کبڈی دی چس آ رہی آ، قرضے رب نے لاہنے، اک واری تاڑی مارو 205 پنڈ واسطے۔ اور صدقے ایہہ پوائنٹ the کیتا وادھا استاد شہادہ جی، چس آ رہی آ۔ آ بھائی اشتیاق صاحب انٹرنیشنل کبڈی کھڑے ہوئے، میرا ویر فاروق جٹ، استاد خابر بٹ ویلڈر زندہ باد، اور لالا امجد صاحب، بھائی سلطان صاحب، ایہہ ساڈے اتفاق کبڈی کمیٹی دے شہزادے، میرے کھیڈ میدان دی زینت۔ ادھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ اور سامنے چارے جاپھی، اک کنی دے اتے احمد سندھو، آ دوسری کنی دے اتے اسد بصرہ۔ ایہہ کیہڑا جاپھی کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا بلے بلے؟ اور صدقے مارو تاڑی یار جاپھی دی۔ اویس کردا ٹرائیاں پنڈ 207۔ ایس سمیں گبھرو کردا کمال کہ رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نیں، اکھیں میں عروج تے زوال بڑے ویکھے نیں۔ ادھر آ، تیرے واسطے جاپھی آ، جائے گا انعام جناب چوہدری شہریار رندھاوا صاحب، چوہدری وارث صاحب، چوہدری فرخ گل صاحب۔ لو جی، 1000 میرے واسطے فرخ گل صاحب ولوں اور بلال حسن رجویا صاحب پنجاب پولیس ولوں میرے واسطے 1000 روپیہ، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری فرخ، صدقے حماد جٹ۔ ادھر آ جٹا، تیرے واسطے وی جائے گا انعام، ویل ڈن، زندہ باد۔ صدقے میاں باسلا، ادھر آ ببر شیرا، شہریار رندھاوا صاحب کول آ، تیرے واسطے جناب چوہدری فرخ صاحب، جناب چوہدری ظہور احمد صاحب، جناب چوہدری عارف نمبردار صاحب دیاں محبتاں، چوہدری وحید صاحب چک نمبر 206، جناب چوہدری خالد نمبردار صاحب چک نمبر 206۔ ادھروں فیر کبڈی ملکاں دے پت دی، سامنے چار جاپھی، اک کنی دے اتے احمد فاروق جٹ جی، غور کرنی، استاد جمشید دا پتر، تیار بر تیار۔ آ 2 نمبر توں لگا بسراواں دا پت، پنڈ 207۔ ادھر آ ریڈرا، تیرے واسطے جان گے انعام، تاڑی تے مارو پوائنٹ۔ عابد شہید میموریل کبڈی کلب 482 جگراماں دے حصے اور میرے چیف گیسٹ لیندے پئے چس۔ پئی ہوئی اے ریڈ گجراں دا پت عمران گجر، بانی گجر مان کردا۔ سامنے سمیر میاں باسلا دے نال قصائیاں دا پت۔ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ آؤ 2 نمبر توں کردا گبھرو کمال، کر تے چکے جام، راشد مولے دا چیلا ایس سمیں کمال کردا۔ ادھر آ جاپھیا، شہریار رندھاوا صاحب، چوہدری وارث صاحب، جناب چوہدری فرخ گل، نال نال جناب چوہدری ظہور احمد صاحب، انہاں دے نال نال جناب چوہدری خالد صاحب، چوہدری عارف صاحب ولوں تیرے واسطے مایا، جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، محبتاں شکریہ۔ انس رندھاوا صاحب، ادھروں کبڈی ویکھ کے چار جاپھی، دیکھدے آں کیہڑا گبھرو کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا بلے بلے۔ کہ جیتو سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ پوائنٹ ایدھر آ ریڈرا، تیرے واسطے جائے گا انعام۔ اک انک ہور جگرامہ دی دھرتی دے کھاتے۔ لو جی، اس کبڈی دے بعد ہاف لالا اکرم جی ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر آمبر۔ اور صدقے، ایہہ پر دیکھدے آں لالے تنویر دی وسل دسے گی۔ ایہہ پوائنٹ صدقے ہن وی تیرے خلاف پترا جاپھی دا۔ ایہہ پوائنٹ 482 جگراں دا ہاف ہو گیا جی۔ آ جاپھی ایدھر آ۔ 15 تے 15.5 تے 9۔ لو جی، 9 پوائنٹ آ 207 دے۔ ننکانہ کبڈی کلب۔ اور 15.5 پوائنٹ آ کہندے 482 دے، تاڑی مار دیو۔ استاد خبر میرے کول، استاد خبر بٹ ایدھر آؤ۔ ایہہ وڈا ای کپ آ گیا مینوں لگدا بھا جی، لگ رہیا۔ لو جی، انشاءاللہ بھائی طاہر جی ایدھر کریو۔ انشاءاللہ کمنگ سون 208 دا کبڈی کپ، جتھے میں تہانوں جانکاری دے رہیا، چھ اکیڈمی نیں، لیکن اوہناں دے وچوں چار کھیڈن گیاں۔ ننکانہ صاحب پکی کھیڈو 208 دے وچ، اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، اور BRB kabaddi کلب بدیشا رائل بیلجیم، اور رائل کنگ کبڈی کلب USA Pakistan, اور نال نال 354 جیم بے قادر آباد۔ ایہہ ٹیماں ہون گیاں، اک واری تاڑی مارو۔ انشاءاللہ کمنگ سون 208 دا کبڈی کپ بھائی خبر بٹ they پنڈ، جتھے پورے پنجاب دی کریم کھیڈے گی انشاءاللہ کمنگ سون۔ ایہہ چار اکیڈمیاں ہون گیاں۔ انتظامیہ پانی پہنچاؤ، انتظامیہ۔ ایہہ انتظامیہ جلدی پانی پہنچاؤ۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب کہ کسے کول نئیں کوٹھا سون جوگا، کوئی ڈنگراں نے لینٹر پائی پھردا، کوئی سائیکل وی لوے بیاج اتے، کوئی کاراں تے کتے بٹھائی پھردا، کوئی مچھراں نوں ماردا سوں جاندا، کوئی چوچیاں نوں جنریٹر لائی پھردا، کوئی کوڑے دے ڈھیر وچوں روٹی لبھے، کوئی بچیاں نوں پیزے برگر کھوائی پھردا۔ کسے نوں پتہ نئیں دولتاں کنیاں نیں، کوئی دیہاڑی کر کے ڈنگ ٹپائی پھردا، کوئی رنگ برنگیاں پوشاکاں پاندا، کوئی ننگا رہ کے زندگی چلائی پھردا۔ رانا مادھو جھنڈیاں لبھدیاں نیں اوس مالک نوں، جیہڑا ساری کھیڈ رچائی پھردا۔ تاڑی مارو۔ پوائنٹ آبد شہید میموریل کبڈی کلب 482 جگرامہ دے حصے جوڑدا ہویا۔ اک انک دا ہور۔ ایدھر آ جاپھیا، تیرے واسطے جائے گا انعام جناب شہریار رندھاوا صاحب دبئی والے، جناب چوہدری فرخ گل صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری وارث صاحب، ویل ڈن، زندہ باد۔ فیر کبڈی دے نال آؤ، آؤ کیتا حملہ جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ آ صدقے ذوالقرنین کردا ٹرائی۔ آ تاڑی مارو پنڈ 207، ایدھر آ جاپھیا۔ ایہہ گوانڈھی پنڈ دا منڈا، تاڑی مارو ذوالقرنین۔ لکھاں دے انک دا کیتا وعدہ، میرا ویر فاروق جٹ لیندا پیا چس 207 والا۔ تھلے بہہ جا یار، ہرنیا دا آپریشن کرایا توں؟ بیٹھ جا ایتھے۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ او جاپھی خطرناک کردا ٹرائیاں میاں باسلا۔ راشد مولے دا شاگرد، پر اگے ریڈر کہندے جٹ، جٹ، جٹ۔ ایدھر آ ریڈرا، تیرے واسطے جائے گا انعام، اگر ریڈ دی چس آئی اے تاڑی تے مارو۔ ایہہ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا اے 207 دی دھرتی دے حصے جناب چوہدری شہریار رندھاوا صاحب دبئی والے، جناب چوہدری فرخ صاحب، جناب چوہدری ظہور احمد صاحب، چوہدری وارث صاحب ولوں، چوہدری عارف نمبردار صاحب ولوں تیرے واسطے محبتاں۔ اور عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت، جناب چوہدری بھائی صاحب لیندے پئے چس۔ ایدھروں فیر جاپھی کردا حملہ، دھکم دھکا، میلو میلی ہوندیاں جوانیاں، ہوندی ہوئی بلے بلے۔ تاڑی مارو ریڈر واسطے۔ پوائنٹ عابد شہید میموریل کبڈی کلب دے حصے۔ ایدھر آ، شہریار رندھاوے ولوں تیرے واسطے جائے گا مان۔ ایتھوں فیر پائے گا کبڈی گبھرو پنڈ 207، حماد جٹ، یاسر جٹ دا پت، کیتا حملہ۔ آ دیکھ جٹ کمالاں کردا، تاڑی مارو۔ ایدھر آ جٹا، پوائنٹ the کیتا وادھا کہ باپو اج توں ہے دارو میں چھڈی تے مجھ کلے ہور بنھ دے، تینوں کھیڈ کے وکھاواں گا کبڈی۔ اشتیاق۔ اور جناب اشتیاق رندھاوا صاحب جناب ولوں میرے واسطے مایا پوری اور میری انتظامیہ جناب چوہدری خوشنور رندھاوا صاحب، احسان چوہدری صاحب، استاد عباس صاحب اور پورے پنڈ واسیاں دا کراں گے شکریہ ادا، جنہاں دیاں پریتاں اج دے اس کبڈی کپ دے نال۔ آ بلے، آ اک پوائنٹ ہور، عابد شہید میموریل کبڈی کلب، 482 جگرامہ دے حصے، راشد مولے دی ٹیم دے حصے پئے۔ ایدھر آ، ایدھر آ ریڈرا، ایدھر آ۔ آؤ دیکھ بجلی بورڈ دے گراؤنڈ وانگوں چمبڑیا۔ اے چوہدری ظہور احمد جی، غور کرنی۔ آؤ کردے چکے جام۔ بلے، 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 بلے۔ آ مارو تاڑی۔ او ایدھر آ عمران گجر، چوہدری شہریار رندھاوا صاحب کول آ، چوہدری فرخ گل ناگاں والے، اور جناب چوہدری وارث صاحب، چوہدری ظہور احمد رندھاوا صاحب، چوہدری عبدالرحیم رندھاوا صاحب لیندے پئے چس۔ پئی اے کبڈی، چار جاپھیاں تے کیتا حملہ۔ آ گئی آ ٹیم، تاڑی مارو۔ آ ڈسپلن دی قدر کیتی رندھاویاں دے شیر پت نے، علی رندھاوا، پنڈ 366 گھڑیاں۔ لو جی، کنیاں کبڈیاں بھائی علی، کنے کنے نمبر ہو گئے بھائی علی؟ 33 ہو گئے، 33 ہو گئے۔ لو جی، ایہہ 13 تے 20.5، ایہہ ٹوٹل ست کبڈیاں تے مشتمل میچ۔ ایدھروں فیر کبڈر دا ناں حماد جٹ، ایہہ جیہدے استاد دا ناں یاسر، اوہدے استاد دا ناں شادا رینچ۔ آ صدقے تے دادا استاد وی چس لیندا۔ آ صدقے جیہنے اس علاقے دی کبڈی نوں اج توں 10 ورھے، 15 ورھے پچھے پروموٹ کیتا۔ بلے، آ تاڑی مارو، پر اگے وی استاد شادا جی، مطلوبے ورگا رنگ، آ کمال کردا گبھرو۔ آ بلے، ایدھر آ پترا، ایہہ تیرے واسطے وی جائے گا۔ قصائیاں دا پتر، کہ قصائی کسے دا نہیں سجن، بھاویں ہووے سگا بھرا۔ کلو گوشت دے وچ اکھ بچا کے پائی آ، ہڈیاں دیندا پا۔ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہے۔ آ گیا ریڈ پان واسطے۔ آؤ جی ٹیم آ جاؤ، 205۔ استاد عباس جی، لالا تنویر جی، اپنی ٹیم گراؤنڈ لیاؤ۔ ایدھروں فیر کبڈی کہندے کھیڈ میدان دے اندر ایہہ ملکاں دا پتر اس سمیں آؤ جاپھی نے کیتا حملہ۔ آؤ کہندے اس سمیں احمد اور جناب امان اللہ رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ اس سمیں لیندے پئے چس، اوہناں ولوں میرے واسطے مایا اپنی۔ لو جی، انشاءاللہ چند لمحات بعد دنیا کبڈی دا سپر ڈپر کبڈی کھڈاری صدارتی ایوارڈ دے نال نوازیا گیا۔ سیل گجراں دی دھرتی اور لہندے پنجاب دا، کینیڈا ہووے، انگلینڈ ہووے، انڈیا ہووے، دبئی ہووے، ایران ہووے، اوہدے وچ شملہ اچا کیتا سجاد گجر، المعروف پاور گجر۔ انشاءاللہ چند لمحات توں بعد بنے گا میرے کھیڈ میدان دی زینت۔ ایدھروں فیر کبڈی پائے گا راشد مولے دا شاگرد۔ اور لگا ای بسراواں دا پتر فاروق جٹ۔ ایہہ غور کرنی، ایہنوں کہندے اسد بسرا، اڑدیاں پھڑن والا جاپھی۔ ایدھر آ ریڈرا، ایہہ شہریار رندھاوے کول آ، چوہدری ظہور احمد کول آ، تیرے واسطے فرخ گل ناگاں والے، آ نال نال چوہدری وارث صاحب، چوہدری عبدالرحیم رندھاوا صاحب سیاسی۔ اور صدقے ایدھروں جٹ، صدقے تاڑی مارو استاد یاسر دے پت واسطے۔ ایدھر آ۔ لو جی، آخری آخری کبڈی استادی۔ ایدھر آ مار جٹ پترا، ایدھر آ، ایدھر آ، تیرے چاچے تیغ شاہد کولوں وی انعام لے کے دیواں تینوں۔ صدقے، اور میرا بھرا صاحب جٹ، ایہہ چاچے تیغ شاہد کولوں انعام میں کے لینا۔ صدقے، اور سٹیج تے بلانا۔ ایدھروں بلے، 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 مارو تاڑی، ایدھر آ ریڈرا۔ آخری کبڈی بھا جی۔ اک اک کبڈی جی۔ کنے کنے پوائنٹ بھائی دسیو۔ لو جی، 16 پوائنٹ آ 207 دے۔ اور کہندے 23 پوائنٹ آ بشیر میموریل کبڈی کلب دے۔ تاڑی مار دیو راشد مولا جی۔ عدیل کو جی وڈیاں لیڈاں آ۔ بلے، سویرے وی کہندے تگڑا کپ آ۔ جاپھی، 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 جاپھی۔ اور کہندے فیر ویر دا میاں واصلا۔ ایدھر آ واصلیا، تیرے واسطے شہریار رندھاوے ولوں محبتاں۔ جناب چوہدری فرخ گل۔ لو جی، کوڈی ختم، 24 پوائنٹ کہندے، 24.5، 482 جگراواں دے عدیل کوچ ہوراں دی ٹیم دے۔ آؤ جی، ٹیم 205 آئی جی۔ ایدھروں پترو۔ ہاں جی، 24.5 تے 15۔ اک واری تاڑی مار راشد مولا جی، مبارکباد دے مستحق عدیل کوچ جی، ویل ڈن، زندہ باد۔ لو جی، انشاءاللہ میرے کھیڈ میدان دی زینت بنے گا۔ دنیا کبڈی دا سپر سٹار، دنیا کبڈی دا وڈا مل، جیہنوں صدارتی ایوارڈ دے نال نوازیا گیا، سجاد گجر المعروف بابر گجر، مین ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری، ویل ڈن، زندہ باد، جنہاں دیاں محبتاں۔ ایہہ آؤ جی، 205 دی ٹیم ہن گراؤنڈے آوے۔ اور جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، چودھری ظہور احمد صاحب، میں تہانوں سیانے دے کجھ کہیاں ہوئیاں سچیاں تے کھریاں گلاں کرن جا رہیا کہ سیانے سچ کہندے آ کہ کہنا کدے موڑیے نہ پنچایت دا، ماپیاں نوں موقع دئیے نہ کدی وی شکایت دا۔ سانجھی وٹ توں نہ پچھے بنا رکھ وڈھیے، گھر وچ بہہ کے نہ کدے گال کڈھیے۔ چوکیدار نال نئیوں ویر پائی دا، تے چکمے جیہے بندے دی نئیوں برات جائی دا۔ ماریے نہ بھانی کدے ہوندی ساک نوں، اگ بالن لائیے نہ کدے وی جواک نوں۔ بلائیے نہ کدے آکھ ہور راہی نوں، مانج ریتے نال نہ دھوئیے کڑاہی نوں۔ موت تے شریک گھر جانا رہیے نہ، اپنے توں وڈے نوں کدی ماڑا بول کہیے نہ۔ گھر دا نہ بھیت جگ ظاہر کریے، دسیے پنیر بھاویں دال دھریے۔ اپنی عمر والے نوں نہ دھی توریے، ہو جے بگی داڑھی نہ ٹھرک بھوریے۔ سفر دے وچ نئیوں بہتا کھائی دا، نت سوہرے جا کے نئیوں قدر گھٹائی دا۔ اولاد دا نہ مہنا دئیے بانجھ نوں، چغلی تے شک توڑ دیندے سانجھ نوں۔ دینی ہووے دھی تے ہزار وار سوچیے، سادھیاں تے سانجھ دا نہ کدے راہ روکیے۔ جنانی تے پت نوں منہ تے ونڈیائیے نہ، در تے آئے منگتے نوں کدی وی بھجائیے نہ۔ اک واری تاڑی مار دیو، انٹرنیشنل کبڈی کھڈاری سجاد گجر المعروف بابر گجر۔ جیہڑا جیہڑا گھروں کبڈی دیکھنا، اک واری تاڑی مارو 205 پنڈ واسطے۔ اور سجاد گجر آ صدقے صدارتی ایوارڈ دے نال نوازیا جان والا ببر شیر، میرے کھیڈ میدان دی زینت المعروف بابر گجر۔ ست بسم اللہ جی آیاں نوں، مین ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری، سجاد گجر المعروف بابر گجر، جیہنوں تھوڑے دن پہلاں ایہہ کہندے صدارتی ایوارڈ دے نال نوازیا گیا۔ ایہہ اوہ شیر آ جیہنے کینیڈا، انگلینڈ، دبئی، انڈیا، لہندا پنجاب ہووے یا چڑھدا پنجاب ہووے، کہندے اس گجر نے وڈیاں ملاں ماریاں۔ تاڑی مارو، سجاد گجر۔ ساڈے گراؤنڈ دی زینت، فخرِ پاکستان سجاد گجر، کل گھوڑے دے نال مان سمان ہویا اور انشاءاللہ العظیم گورنمنٹ دی طرفوں ایہنوں 1 مربع زمین دا وی ملے گا اور ایہدے واسطے بہت سارے انعامات۔ اس پتر نے پاکستان دا پوری دنیا تے روشن کیتا اے ناں۔ بہت شکریہ استاد جی، بہت شکریہ سارے دوستاں دا۔ بہت پیار ملیا اس پنڈ دے وچ، پہلی دفعہ آئے آں۔ تے جنے وی دوست آئے نیں، کبڈی نوں پروموٹ کردے نیں، ساڈے دوست جنے وی دیکھن آئے نیں، بڑے دور دراز توں آئے نیں جی، ساریاں دا دلوں تھینکس کرنا، سارے ویراں دا جی۔ تہاڈی محبت دا شکریہ جی۔ تہاڈی وجہ توں کر کے اسیں آں جی، اسیں اس قابل نہیں جی۔ شکریہ جی۔ ایہہ جنا چنگا کھلاڑی سی ظہور الہی صاحب، اینا ہی چنگا انسان وی آ۔ کہ کیا بات اے، گجراں دے پتر نے پوری دنیا دے اتے ناں کمایا اور بڑی تگڑی کبڈی کھیلی آ۔ پاکستان آرمی نال سنگتاں سی اور کدی نیشنل دا چیمپئن ہویا، کدی کینیڈا، انگلینڈ دے اس بندے نے ٹور لائے نیں اور اج ساڈے سٹیج دے وچ کیتا اضافہ۔ آؤ جی ٹیم چک نمبر 205، برائے مہربانی استاد عباس جی، بھائی یاسر، لالا تنویر جی، اپنی ٹیم گراؤنڈے لے کے آؤ۔ سو ودھیا مقابلہ میرے ویرو اج دے دن the final. وی آئی پی گلدستے دے وچ کیتا اضافہ۔ جناب چودھری ظہور احمد صاحب اور عبدالرحیم رندھاوا صاحب، محبتاں شکریہ۔ جناب چودھری عارف نمبردار صاحب، خالد نمبردار صاحب، انس رندھاوا صاحب اور رجویا برادری، جنہاں دیاں بے حد محبتاں، جنہاں دیاں وڈیاں پریتاں، اوہناں دے نال نال جناب چودھری فرخ گل، جناب چودھری شہریار رندھاوا صاحب اور جناب چودھری وارث صاحب، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال جناب چودھری بلال رجویا صاحب، چاچا وارث صاحب، بلال رجویا، پنجاب پولیس، عامر سہیل رجویا صاحب اور رانا خالد صاحب، حسن سندھو صاحب اور جناب چودھری مٹھو صاحب، جنہاں دیاں بے حد محبتاں، بے حد کاوشاں۔ اوہناں دے نال نال علی عثمان رندھاوا صاحب، پنجاب پولیس، اور جناب استاد عباس رندھاوا صاحب، نال نال پیار کیتا سانجھا جناب چودھری خوشنور رندھاوا صاحب، احسان چوٹیا صاحب، جناب عبدالرحیم رندھاوا صاحب، امان اللہ رندھاوا صاحب دیاں محبتاں اور خادم ٹھیکیدار صاحب اور رندھاوا برادری دا کراں گے شکریہ ادا اور رجویا برادری ویل ڈن، زندہ باد۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے آؤ۔ ایہہ 205 برائے مہربانی ٹیم گراؤنڈے اپڑے۔ 205، ایہہ ٹیم آ جائے گراؤنڈے۔ بھائی ٹھیک، بھائی سجاد بلا رہیا میرے۔ لؤ جی، پانی انتظامیہ گراؤنڈ دے وچ پہنچائے، پہنچدا کرے۔ سو ودھیا، ایس سمیں مقابلہ تھوڑی دیر توں بعد کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ آؤ جی، 205۔ کہ باجاں ماریاں، بلایا کئی وار وے، کسے نے ساڈی گل نہ سنی۔ ایہہ ٹیم ہن گراؤنڈے آ رہی، چک نمبر 205۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ 205 دا سپر فائنل زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری اور جناب چوہدری عتیق شاد گجر، صدر کبڈی فیڈریشن سمندری، اور تمام پوری ٹیم، پوری جیوری دا کراں گے شکریہ ادا، جنہاں نے اپنی تشریف آوری یقینی بنایا۔ 205 دی پوتر دھرتی اتے کہ رکھنے تصویراں وانگ تراش کے پنڈے، ہوندی شرط میداناں دی چستی پھرتی جوش تے جگتی، ہوندی شرط میداناں دی تیز ریڈر تے دھکڑ جاپھی، نکلے پھر رڑک میداناں دی، تاں جا کے پیندی ہے بنک کہانی بن کے شیر جواناں دی۔ آؤ جی، فائنل واسطے چک نمبر 205، آخری کال، نہیں تاں 2000 استاد عباس جی اسیں جرمانہ کر دینا۔ 2000 بھائی آخری جرمانہ کر دینا اگر ٹیم 1 منٹ لیٹ ہوئی۔ ایہہ پرائز دے وچوں کٹوتی کیتی۔ لؤ جی، ٹیم آ گئی آ، اک واری تاڑی مارو، چک نمبر 205۔ آ نال کہندے لالا برادراں دیاں سانجھاں، آ نال یاسر جٹ دا پیار۔ چوہدری شاہد محمود بندیشہ۔ اور جناب چوہدری شاہد محمود بندیشہ صاحب، ایس ایچ او پنجاب پولیس۔ ایہہ گراؤنڈ آپاں کلیئر کریے۔ چوہدری اشتیاق 211۔ اور جناب چوہدری اشتیاق صاحب، چک نمبر 211۔ اور شاہد بندیشہ صاحب، ایس ایچ او پنجاب پولیس، چک نمبر 207۔ ایہہ جیہڑی ساڈی جیوری کم کر رہی آ۔ ایہہ نعمان بھٹی ولوں، حافظ نعمان ولوں تے عارف نمبردار ولوں دوواں نوں 1000 1000۔ لؤ جی، نعمان بھٹی صاحب اور عارف نمبردار صاحب ولوں میرے واسطے 2000 روپیہ محبتاں، شکریہ۔ ویل ڈن، زندہ باد نعمان بھٹی صاحب، عارف نمبردار صاحب۔ آہ جیہڑی جیوری ساڈی کم کر رہی آ، میرے خیال چ استاد عباس جی 25 توں 30 سال پہلاں ایتھے میچ ہویا ہونا۔ انج ای آ بھائی دیپ شاہ، بھائی سجاد، میرے خیال کوئی میچ وی نہیں آپاں ایتھے کھیڈیا۔ میرے خیال بھائی سجاد نہیں، 205 تسیں میچ نہیں کھیڈیا۔ ایہہ تقریباً 30 وریاں توں بعد بھا جی ایتھے کپ ہویا۔ ایہہ جیہدیاں اسیں وی بھا جی پہلی واری آئے آں۔ ایہہ اتفاق کبڈی کمیٹی دیاں محبتاں جنہاں نے اس دھرتی تے کپ کرایا، نال کہندے دوناں برادریاں نے، پورے پنڈ واسیاں نے سانجھ کیتی۔ اک واری تاڑی مارو اتفاق کبڈی کمیٹی سمندری، جیہدا مین ممبر سجاد گجر، استاد تارا، بابا رمضان، خابر بٹ، چوہدری عتیق شاہ اور نال نال کہندے سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ، لالا تنویر علی رندھاوا، استاد اکبر، استاد باسا پانجڑا، یاسر جٹ اور نال نال ساجد نثار گجر اور لالا تنویر بھرا اور لالا سلطان اور نال نال استاد تاج گجر، استاد شریف اور استاد نصیر جٹ، حافظ فریاد صاحب، ماسٹر ریاض صاحب، چک نمبر 275، اور بانی گجر صاحب، استاد ناصر جٹ۔ اک واری تاڑی مارو، دنیا کبڈی دا سلطان کھڈاری استاد ناصر جٹ، جنہے 10 سال پاکستان قومی کبڈی ٹیم ایشین سٹائل دی کپتانی دے فرائض سر انجام دتے، اوہ وی سمندری نوں مان ملیا۔ اک واری تاڑی مارو ناصر جٹ، ویل ڈن، زندہ باد۔ سجاد گجر ہووے، استاد تارا ہووے، لالا عبیداللہ نفیس گجر ہووے، ایہہ ساڈی سمندری دی دھرتی دا سرمایہ، جنہاں نے اک سی پاکستان دا سبز ہلالی پرچم پوری ورلڈ دے وچ اچا کیتا۔ اک واری پوری کمیٹی لئی تاڑی مارو، 205 واسطے تاڑی مارو، ویل ڈن، زندہ باد۔ ہاں جی، جیہدے کول چونا مہربانی لے آؤ ایتھے۔ گراؤنڈ چ لے آوے، مہربانی۔ اور انشاءاللہ ایہہ فائنل مقابلہ 205 دے کبڈی کپ دا شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ آ صدقے استاد خابر بٹ ولوں میرے واسطے محبتاں اپنیاں۔ اور جناب چوہدری داؤد سندھو، پنجاب پولیس ہے۔ آ چک نمبر 205، میرا بھرا، ویل ڈن، زندہ باد۔ او یار، چونا جیہدے کول ہیگا، مہربانی کر کے اوہ ڈھیریاں تے چونا دے دے۔ کیہڑے بندے کول چونا پیا آ؟ یار مہربانی بھا جی، لے آ کلی یار۔ بندے وی باہر کڈھو۔ ایہہ بندے باہر جاؤ بھائی جان، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ اور جناب چوہدری شاہد بندیشہ صاحب، ایس ایچ او، اور انشاءاللہ سویرے کہندے اتفاق کمیٹی دے انڈر کپ ہو رہیا 482 جگراماں دے وچ، جیہڑا کل فوتگی دی وجہ نال مس ہویا۔ انشاءاللہ سویرے 482 جگراماں دے وچ عابد شہید میموریل کبڈی کپ، میرا ویر عابد پروانہ انٹرنیشنل کبڈی کھڈاری، جیہڑا دنیا فانی نوں چھڈ کے اپنے خالق حقیقی نوں جا ملیا، اوہدی یاد دے وچ کپ ہو رہیا۔ ہاں جی، ٹیماں لائن اپ ہو جاؤ۔ میرے چیف گیسٹ کرن گے یادگاری ملاقاتاں، جناب سجاد گجر صاحب، سعور احمد رندھاوا صاحب، اوہناں دے نال نال عبدالرحیم رندھاوا صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری فرخ گل صاحب، شہریار رندھاوا صاحب، چوہدری وارث صاحب، چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری عارف نمبردار صاحب، جناب چوہدری شاہد صاحب، پنجاب پولیس SHO چک نمبر 207، جناب چوہدری وحید صاحب، جناب چوہدری خالد صاحب نمبردار، ویل ڈن، زندہ باد، جناب شہریار رندھاوا صاحب، فرخ گل صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری وارث صاحب اور سجاد گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری اور نال نال ساڈے گولڈن سپانسر اور جناب چوہدری سعید رندھاوا صاحب، چک نمبر 205، کرن گے یادگاری ملاقاتاں۔ بوتل۔ لو جی جناب۔ لو جی، تاڑی مارو میرے مہماناں واسطے کہ ساڈے سوہنے پروہنے صبح دی وگدی ٹھنڈی ہوا ورگے۔ اسیں بھلیے تے کیویں بھلیے، ساڈے پنڈ نوں آندی راہ ورگے۔ اک واری تاڑی مارو جی مہماناں واسطے، تاڑی۔ ٹیماں لائن اپ ہو جاؤ، ٹیماں لائن اپ، ویل ڈن، زندہ باد۔ ساڈے گولڈن سپانسر جناب چوہدری ظہور احمد صاحب، ہال مقیم دبئی، اوہناں دے نال نال جناب چوہدری شہریار رندھاوا صاحب، چوہدری فرخ گل صاحب، چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، اوہناں دے نال نال سجاد گجر المعروف بابر گجر، ہاں، نال نال اوہناں دے کہندے جناب چوہدری شاہ صاحب، SHO Punjab پولیس، جناب چوہدری وحید صاحب، چک نمبر 206، اوہناں دے نال نال پریتاں کیتیاں سانجھیاں جناب چوہدری خالد نمبردار صاحب، چوہدری عارف نمبردار صاحب۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں میرے سوہنے پروہنے جناب چوہدری ظہور احمد صاحب، ساڈے گولڈن سپانسر، اوہناں دے نال نال جناب شہریار رندھاوا صاحب، جناب چوہدری وارث صاحب، چوہدری فرخ گل صاحب اور نال نال سجاد گجر المعروف بابر گجر، اوہناں دے نال نال جناب چوہدری شاہ صاحب، پنجاب پولیس SHO اور جناب حسان صاحب، ویل ڈن، زندہ باد، اور جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیات۔ ایس سمیں جناب چوہدری محفوظ رندھاوا صاحب، اوہناں دے نال نال میرا ویر شہریار رندھاوا، ویل ڈن، زندہ باد، ہال مقیم دبئی، اور نال نال جناب چوہدری فرخ گل۔ لو جی، تاڑی مارو۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں ایس سمیں پاور آف کبڈی سجاد گجر، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، جناب شہریار رندھاوا صاحب، چوہدری فرخ گل صاحب، چوہدری وارث صاحب، چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، جناب چوہدری انس صاحب، اوہناں دے نال نال پیار کیتا سانجھا جناب چوہدری خالد نمبردار صاحب، چوہدری عارف نمبردار صاحب، اوہناں دے نال نال پیار کیتا سانجھا جناب چوہدری وحید صاحب، ویل ڈن، زندہ باد، جناب چوہدری نبیل جان صاحب، چوہدری علی اکبر گجر صاحب، چیئرمین محبتاں، شکریہ۔ اور صدقے میرا ویر واحد گجر۔ ایس سمیں خوبصورت تصویراں، یادگاری پل اپنے کیمرے دی اکھ دے وچ کیچ کردے آں۔ ٹیم آؤ جی گراؤنڈ تے، ٹیم آؤ۔ ویل، ٹیماں دونے آ گئیاں بھائی، آخر آ گئیاں دونے ٹیماں۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں خوبصورت تصویراں میرے مہماناں دے نال کہ رنگاں دی مجبوری رہ گئی، تائیوں تصویر ادھوری رہ گئی۔ او میں تے کیتیاں بڑیاں گلاں، پر فیر وی گل ضروری رہ گئی۔ ایس سمیں یادگاری تصویراں جناب چوہدری ظہور احمد صاحب، ساڈے گولڈن سپانسر جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری شہریار رندھاوا صاحب، چوہدری فرخ گل صاحب، چوہدری محفوظ احمد رندھاوا صاحب اور رجویا برادری، جنہاں دیاں بے حد محبتاں، ویل ڈن، زندہ باد۔ چوہدری بلال رجویا صاحب، چوہدری وارث رجویا صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال جناب عامر شیر رجویا صاحب، رانا خالد صاحب، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی، جناب چوہدری ظہور احمد صاحب، جناب عبدالرحیم رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری احسان چوٹیا صاحب ولوں، چوہدری خوشنور رندھاوا صاحب ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ چودھری فیاض احمد رندھاوا جی ایتھے رہو، ظہور احمد رندھاوا صاحب، چودھری عبدالرحیم رندھاوا صاحب اور جناب چودھری شہریار رندھاوا صاحب اور نال نال فرخ گل صاحب، سجاد گجر، ویل ڈن، زندہ باد۔ ڈھول بند کریں۔ ایسے ای 205 دے وچ، 10ویں مہینے دے وچ، اللہ اللہ۔ بلال رجویا پنجاب دے۔ اور بلال رجویا صاحب، پنجاب پولیس، ویل ڈن، زندہ باد۔ میک اوور ٹو استاد عباس، اک ہور، ڈھول والے ڈھول بند کر دے ویرے۔ 10ویں مہینے دے وچ۔ ایہہ استاد عباس گل کرے گا، پریتاں کرن گا تہانوں سانجھیاں۔ سارے پنڈ والیاں نوں سلام علیکم جی۔ اس توں بعد 10ویں مہینے چ اینڈ تے چودھری ظہور لئی ٹورنامنٹ کرائے گا، اس توں وی وڈا۔ اور جدوں ٹورنامنٹ شروع کیتا سی، اوہنے مینوں کہیا سی بئی کسے کولوں 1 روپیہ نہ کوئی دیوے، تے اوہنوں آکھیں یار کوئی نہیں، جدوں دوبارہ کرائے گا نا اودوں، لیکن ایس ٹورنامنٹ دا سارا خرچہ نا میں چکاں گا، لکھ ہووے جنا مرضی ہووے۔ توں، اوہنے کہیا، کسے کول پیسہ نہیں منگنا، تیری ایڈی عزت اے، توں کسے کول پیسہ لین جائے، سانوں ساڈا ضمیر زیب نہیں دیندا کہ باسا کسے کول پیسہ لین جاوے۔ اس کر کے اوہنے کہیا جنا خرچہ ہوندا میں کراں گا۔ اسیں اوہدے بڑے مشکور ہاں اور بڑے اوتھے راضی ہاں۔ انشاءاللہ 10ویں مہینے دے اینڈ تے اس توں وڈا ٹورنامنٹ ہوئے گا۔ اور چودھری سجاد گجر دی بڑی مہربانی جنہاں ساڈے تے اس گراؤنڈ وچ رونق میلہ لایا۔ چودھری ظہور۔ بہت شکریہ جی۔ ایہہ ساڈے سینئر پلیئر نیں۔ جدوں سوشل میڈیا نہیں سی ہوندا نا، اودوں تہانوں پتہ ای اے بئی ہر جگہ تے جیہڑا نا کبڈی دے بہت زیادہ ولیج سسٹم ٹورنامنٹ ہوندے سی۔ تے ماشاءاللہ ساڈے استاد اپنے وقت دے بادشاہ ہوئے نیں۔ تے اسیں دعا کرنے اللہ پاک ساڈے استاد نوں صحت اور تندرستی والی لمی زندگی دے۔ تے انشاءاللہ ایتھے 205 دے وچ میلے سجدے رہن گے انشاءاللہ۔ اللہ خیر کرے گا انشاءاللہ۔ لو جی، اک واری تاڑی مارو ساڈے گولڈن سپانسر جناب چودھری ظہور احمد صاحب، جنہاں نے مکمل اس عمر دا خرچہ دے کے، اک واری تاڑی مار دیو یار، چودھری ظہور احمد صاحب، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ بھائی آپاں گراؤنڈ ہن کلیئر کریے، آپاں کوڈی شروع کرائیے۔ بھائی جی، بندے میرا ویر باہر چل جاؤ، گراؤنڈ ویرے آپاں کلیئر کر دئیے۔ ہیلو، آہ جیہڑا فائر کر رہیا نا، ایتھے سارا کوئی آ تے تسیں نہ کرو مہربانی۔ آہ جنہے وی احسان کیتا نا، گھر جا کے اپنے کر لے۔ ہن اگر کسے نے فائر کیتا تاں فیر اسیں آپ اوہنوں ہٹا لاں گے۔ گراؤنڈ بھا جی آپاں کلیئر کر دئیے۔ سو ودھیا میچ میرے ویرو شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ فائنل مقابلہ، فائنل ٹکر۔ گراؤنڈ ویرے کلیئر کر دئیے ویرے آپاں۔ اور انشاءاللہ 20 جون 2026 ایہہ اکو ای میچ ہوئے گا آل اوپن 202 دی دھرتی دے وچ، جتھے وڈیاں اکیڈمیاں ہون گیاں، انٹرنیشنل کبڈی دیاں ٹیماں ہون گیاں۔ بی are be kabaddi کلب، ایہہ دو اکیڈمیاں ہون گیاں میرے ویرو۔ 20 جون 2026، پہلی کبڈی کہندے قصائیاں دے پت دی۔ لو اک واری تاڑی مار دے بھائی علی جی، نمبر آپاں لکھنے شروع کر دے۔ ایتھے آ جا بھائی علی، پہلا پوائنٹ ہوئے گا 1.5۔ ویرے باہر چل جاؤ، ویرے باہر چل جاؤ۔ ودھیا میچ میرے ویرو، پہلی کبڈی فاروق قصائی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں جناب چودھری ظہور احمد صاحب غور کرنی، شہریار رندھاوا جی غور کرنی۔ ایس سمیں پئی ہوئی کبڈی فاروق قصائی، اوہ سامنے آؤ لگا ای شانی گجر۔ ایہہ پر دیکھدے آں، آ بلے بلے کراندا، ایدھر آ قصائیا تیرے واسطے جائے گا انعام۔ جناب چودھری ظہور احمد صاحب، چودھری شہریار رندھاوا صاحب، چودھری وارث صاحب، اور نال نال پیار کیتا سانجھا جناب چودھری فرخ گل صاحب، چودھری عبدالرحیم رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر پائے گا کبڈی پنڈ 205 دی دھرتی ولوں ایس سمیں گبھرو کھیڈ میدان دے اندر لالا طیب، پنڈ 42 پرانا لوپوکی، سامنے رانا فہد، اور نال دوسری کنی زبیر ایکم، اور نال نال میاں بلال تے تیمور قصائی۔ کیہڑا گبھرو کمانوں چھٹے تیر وانگوں وجے گا؟ ہک دے وچ چونہہ دے اتے کیتا اٹیک۔ دیکھدے آں، آؤ 2 نمبر توں ہوئی اے ٹکر۔ امپائر دی وسل دسے گی۔ پوائنٹ ایس سمیں ایکم دے کھاتے۔ ادھر آ زبیر، تیرے واسطے شہری رندھاوا صاحب، جناب چوہدری ظہور احمد صاحب، چوہدری فرخ گل، جناب چوہدری وارث صاحب ولوں جان گے انعام۔ ادھروں فیر پائے گا کبڈی اور لیندے پئے چس ایس سمیں جناب چوہدری شاہ صاحب، چوہدری وحید صاحب، چک نمبر 206، جناب چوہدری عارف نمبردار صاحب، چوہدری خالد صاحب، ویل ڈن، زندہ باد۔ لو جی، ایس سمیں ٹائم آؤٹ دی منگ کیتی گئی کھیڈ میدان دے اندر۔ سو ودھیا فائنل مقابلہ، 205 دا کبڈی کپ، دوناں ٹیماں دے وچکار سرے دی ٹکر، سرے دا مقابلہ۔ کبڈی پان واسطے رندھاویاں دا پت، پنڈ 366 گھڑیاں، تحصیل گوجرہ، چار جاپھی۔ آؤ 2 نمبر توں کرتا حملہ، بلے لالا رمضان، پنڈ 42 پرانا لوبوکی۔ چوہدری ظہور احمد جی، غور کرنی، چوہدری عبدالرحیم جی، شہریار رندھاوا جی، ادھر آ لالا، پنڈ پوائنٹ ایس سمیں 205 دی دھرتی دے حصے۔ ایس سمیں میرے مہماناں ولوں جناب چوہدری ظہور احمد صاحب، اوہناں ولوں انعام، چوہدری شہریار رندھاوا صاحب ولوں، وارث صاحب ولوں آ گیا۔ تاڑی مارو سادات گجر جی۔ آ کہندے استاد عباسے دا بھتیجا شیرا جٹ، اور روڈ دے نال لگدی زمین ورگا جٹ۔ پر اگے رانا زبیر ایکم، پنڈ 198، کوہلیاں دی دھرتی۔ بلے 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 بلے، مارو تاڑی۔ آیا 205 دا کبڈی کپ، شیرا جٹ تے ایکم، شیرا جٹ تے ایکم۔ ادھر آ ایکما، تیرے واسطے شہریار رندھاوا، ادھر آ تیرے واسطے 1000 جائے گا۔ جناب چوہدری ظہور احمد صاحب حال مقیم دبئی، جناب چوہدری فرخ گل، چوہدری عبدالرحیم صاحب ولوں تیرے واسطے محبتاں۔ آ گیا کبڈی پان واسطے قصائیاں دا پت، فاروق قصائی، زبیر جٹ۔ آؤ لگا ای عثمان گجر، عثمان گجر، پر پوائنٹ فاروق قصائی دا۔ آ صدقے، ادھر آ فاروق قصائی، جناب چوہدری یاسر گجر۔ ایہہ لائیو جڑے۔ چل وی آ گیا وقار کمبوہ، اڈا 45 پل، سامنے فہد، میاں بلال، دیکھدے نال تیمور قصائی۔ آؤ لگا میاں بلال، میاں بلال، وقار کمبوہ، میاں بلال۔ اس پوائنٹ لئی تاڑی ضرور مارو گے، پوائنٹ 205 دا۔ ادھر آ ببر شیرا، جناب چوہدری ظہور احمد صاحب، شہریار رندھاوا صاحب ولوں تیرے واسطے مان، فرخ گل، چوہدری عبدالرحیم رندھاوا صاحب دے نال جناب چوہدری فارس صاحب ولوں۔ ایس سمیں لیندے پئے چس کبڈی دا۔ آ گیا مطلوبہ، کوڈی ہیگی آ دی محبوبہ۔ آ دیکھ مطلوبہ، صدقے، صدقے مطلوبے، ادھر آ ببر شیرا، ایہہ تیرے واسطے وی جائے گا انعام۔ میرے مہماناں ولوں اک واری تاڑی تے مارو مہماناں واسطے۔ ہر ریڈ تے 5-7 ہزار روپے دی کبڈی، 5-7 ہزار دا جپھا۔ ادھروں فیر پئی ہوئی کبڈی، لالا طیب۔ او سامنے کہندے ایکم تیار بر تیار، دوسری کنی رانا فہد اور نال کہندے تیمور قصائی۔ بلے کیہڑا گبھرو؟ لگا ای رانا فہد۔ بلے لالا طیب تے فہد، لالا طیب ادھر آ، ادھر آ، پوائنٹ 205 دا۔ اور جناب چوہدری اشتیاق صاحب، چک نمبر 211، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں اوہ وی لیندے پئے چس۔ ادھر آ لالا، تیرے واسطے جائے گا انعام۔ ساڈے گولڈن سپانسر جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب اور شہریار رندھاوا صاحب، چوہدری فرخ صاحب، چوہدری فارس صاحب ولوں، چوہدری خالد نمبردار، چوہدری عارف صاحب۔ ادھروں فیر کہندے جاپھی عثمان گجر، اپر پوائنٹ علی رندھاوے دا۔ ادھر آ رندھاویا، تینوں چوہدری ظہور احمد رندھاوا صاحب ولوں، شہری رندھاوے ولوں تیرے واسطے جان گے انعام۔ اگر کوڈی دی چس آ رہی اے، تاڑی مارو۔ لو جی، ایہہ دوناں بندے کہندے ایہہ رندھاویاں دے ببر شیر کھیڈ رہے آ۔ ادھروں کبڈر دا ناں شیرا جٹ۔ آؤ سامنے آ کیہڑا جاپھی کردا ٹرائیاں؟ ایہہ دسو جی آصف سرا، ایہہ پوائنٹ جاپھی دا۔ ادھر آ رانا زبیر، امپائر دا فیصلہ اٹل ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا نمبر اوہدے ول ہووے گا۔ لو جی، ادھروں فیر پائے گا کبڈی فاروق قصائی کھیڈ میدان دے اندر۔ چار سٹاپر مورے، ایس سمیں اک کنی دے اُتے خطرناک جاپھی زبیر جٹ، عثمان گجر، آہ دیکھ لگا ای جٹ، اک بنے فاروق قصائی، اک بنے زبیر جٹ۔ بلے تاڑی مارو، پوائنٹ فاروق ساہی دا۔ ایدھر آ، تیرے واسطے وی جان گے انعام۔ جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، شہریار رندھاوا صاحب، چوہدری فرخ گل، جنہاں دیاں محبتاں، جناب چوہدری وارث صاحب لیندے پئے چس۔ رجویا برادری، جنہاں دیاں پریتاں کبڈی ویکھ کے، جناب چوہدری بلال رجویا صاحب، احمد شیر رجویا صاحب کبڈی ویکھ کے۔ آؤ سامنے وقار، وقار، وقار تے رانا فہد، وقار تے رانا فہد، تلوار وانگوں چلدیاں باہاں۔ بلے، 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 سامنے کھڑ کے، حوصلہ کر کے، پوتریا سہل سنگھاں توں پھڑ کے، نمبر نہیں دینا لے جا متر اڑ کے۔ ایہہ پوائنٹ رانے فہد دا۔ ایدھر آ رانا، تیرے واسطے وی جائے گا انعام۔ اک انک دا ہور کیتا وادھا۔ جناب چوہدری ظہور احمد صاحب، اوہناں ولوں انعاماں دیاں بارشاں، شہریار رندھاوا صاحب، فرخ گل ولوں محبتاں، عبدالرحیم رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں کبڈی مطلوبہ، مطلوبہ، چار جاپھیاں اوہ لگائی شانی گجر، اک بنے مطلوبہ گجر، اک بنے شانی گجر۔ آ پھڑ لیا گڈ۔ ایس سمیں دیکھدے آں، ایہہ پوائنٹ کیہدے کھاتے؟ پوائنٹ گھنیاں دا۔ ایدھر آ مطلوبیا، تاڑی تے مارو اگر کبڈی دی چس آ رہی اے۔ جناب احسان چوہدری صاحب، چوہدری خسرو رندھاوا صاحب دیاں محبتاں، استاد عباس دیاں محبتاں۔ ایدھر آ مطلوبیا، پلیئر the مطلب آ برداشت، ایہہ سپورٹس مین شپ دا مظاہرہ کرنا۔ سو ودھیا کبڈی کپ 205 دی پوتر دھرتی، زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری دیاں محبتاں۔ ویل ڈن، زندہ باد۔ لو جی، 3 پوائنٹ آ 205 دے اور کہندے 10.5 پوائنٹ آ گھنیاں دے، تاڑی مار دیو۔ اور چوتھا پوائنٹ لالا طیب، ایدھر آ لالا، تیرے واسطے جان گے انعام۔ کہ کھا خوراکاں کرو محنتاں، سدا موقعے ملدے نہیں۔ پہلے دوجے انعام کدے سوکھے ملدے نہیں۔ آ گیا کبڈی پان واسطے علی رندھاوا۔ شہریار رندھاوا جی غور کرنی، چوہدری ظہور احمد جی غور کرنی۔ بلے، ایس سمیں کبڈی پاندا رندھاویاں دا پت، پر عثمان گجر، عثمان گجر، کہ گڈی چڑھدی نہیں چڑھانی پیندی آ، ٹکدی نہیں دنیا ٹکانی پیندی آ، مندی نہیں دنیا منانی پیندی آ، بلے بلے ہوندی نہیں کرانی پیندی۔ ایدھر آ شان گجر، ایدھر آ۔ چوہدری ظہور احمد کول آ، چوہدری عبدالرحیم صاحب کول آ، شہریار رندھاوا، جناب چوہدری فرخ گل۔ ہاں، واٹر بریک جی، واٹر بریک۔ 15 ہو گئے، کبڈی پہلاں توں شروع۔ لو جی، ایہہ میچ ودھیا لگا، اک واری تاڑی تے مار دیو درشک ویریو۔ فیر کبڈی کہندے شیرے دی کھیڈ میدان دے اندر۔ او جاپھی کہندے کیہڑا میاں بلال کردا ٹرائیاں، پر جٹ کہندے 5911 جنی جان اے ایس گبھرو دے وچ۔ بلے، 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 بلے۔ کہ سماں بیتدا جاندا، زندگی گوتے کھاندی آ۔ اڑ گیا ٹوچن، دھڑکن ودھدی جاندی۔ ایدھر آ میاں، واٹر بریک جی، واٹر بریک۔ لو جی، ایہہ 5 پوائنٹ آ کہندے 5 دے اور 11.5 پوائنٹ آ کہندے گھنیاں دے۔ اک واری تاڑی مار دیو، تاڑی۔ اور میرے چیف گیسٹ لیندے پئے چس، جناب چوہدری ظہور احمد رندھاوا صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری محفوظ احمد رندھاوا صاحب، چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، جناب چوہدری شاہ صاحب ایس ایچ او پنجاب پولیس، جناب چوہدری وحید صاحب چک نمبر 206، خالد نمبردار صاحب، عارف نمبردار صاحب، اوہناں دے نال نال محبتاں دا شکریہ رجویا برادری، جنہاں دیاں پریتاں، میرا ویر شہری رندھاوا صاحب، فرخ گل صاحب، اوہناں دے نال نال وارث رندھاوا صاحب، چوہدری بلال رجویا صاحب، چاچا وارث رجویا صاحب، اوہناں دے نال نال عامر سہیل رجویا صاحب، رانا خالد صاحب، حسن سندھو جی، ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ، جی آیاں نوں۔ گراؤنڈ ویرے آپاں کلیئر رکھنا۔ سو ودھیا میچ میرے ویرو کھیڈیا جا رہیا اور نال نال انٹرنیشنل کبڈی کھڈاری سجاد گجر، اوہ وی لیندا پیا چس اج دے اس کبڈی کپ دی۔ 205 دی پوتر دھرتی، جتھے وڈیاں کاوشاں، استاد عباس صاحب، میرا ویر یاسر جٹ، جیہدیاں پریتاں۔ لو جی، انشاءاللہ 20 جون 2026، 202 دا کبڈی کپ، جتھے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب ہوئے گی اور بی are be kabaddi کلب بدیشہ رائل بیلجیم، انشاءاللہ 20 تریک 2026، جیہدے اندر ہون گے میرا ویر اسد گل، استاد شاہ صاحب، اوہناں دی چھتر چھاویں کپ ہوئے گا۔ انشاءاللہ 20 تریک بی are be kabaddi club metro بمقابلہ مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، 20 تریک 202 دے کبڈی کپ دی اکو ہی میچ ہوئے گا۔ چس آ رہی اے جناب چودھری ظہور احمد صاحب، چودھری عبدالرحیم اور جناب چودھری شہریار رندھاوا جی، چس آ رہی اے۔ ودھیا مقابلہ، 205 دی پوتر دھرتی۔ ایس سمیں 5 اور 11.5 دا چلدا اے لائیو میچ۔ کبڈی پائے گا گجراں دا پت مطلوب گجر کھیڈ میدان دے اندر۔ کہ سددی ہے پڑ وچکار کبڈی، تولدی ہے جواناں دے بھار کبڈی، دلاں دے وچ ودھاندی ہے پیار کبڈی، ساڈے کھیڈدے نیں سارے یار کبڈی۔ آہ دیکھ لگا ای، آہ شان گجر، گجر، گجر۔ کہ ہرا پایا تے چٹا چویا، سدھ ویا کے چھڈی۔ آ پت گجراں دا کھیڈنا جی کبڈی، ایدھر آ۔ آہ 5 دی دھرتی دے کھاتے پوائنٹ جوڑیا شہری رندھاوا اور جناب چودھری فرخ گل، جناب چودھری ظہور احمد صاحب ولوں، خالد نمبردار، عارف نمبردار صاحب ولوں محبتاں۔ ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر پائے گا وقار فوجی۔ وقار فوجی دی پئی ہوئی ریڈ، سامنے رانا زبیر، اک دے اتے رانا فہد، خطرناک جاپھی۔ آہ لگا ای قصائیاں دا پت، فاروق قصائی دا بھرا تیمور قصائی، صدقے پنڈ کاسی پڈوری پیاسرے دی دھرتی۔ آہ دیکھ وقار فوجی، فوجی، فوجی۔ ایدھر آ، ایدھر آ تیموریا، ایدھر آ، تیرے واسطے جائے گا انعام۔ شہریار رندھاوا صاحب، فرخ گل، جناب چودھری ظہور احمد رندھاوا صاحب ولوں محبتاں، چودھری عبدالرحیم رندھاوا صاحب ولوں پیار، اور جناب چودھری اشتیاق صاحب۔ ایدھروں فیر پائے گا کبڈی، اور جناب چودھری اشتیاق جی غور کرنی، ایہہ اک انک ہور فاروق قصائی دا۔ مہینے دی 15 تریک، 68 دے کبڈی کپ۔ لو جی، انشاءاللہ 7واں مہینے دی 15 تریک، 468 دا کبڈی کپ۔ ایہہ بابے جانے ہونی، نفیس گجر ہونی کران گے، جس چ اٹھ اکیڈمیاں ہون گیاں۔ ایہہ 7ویں مہینے دی 15 تریک، 468 دا کبڈی کپ۔ بھائی صاحب جٹ بابا رمضان گجر رانے آدھی ہونی اوہ کپ کران گے، دیدے بھٹی ہونی۔ اور جناب چودھری اشتیاق صاحب، چک نمبر 211، ست بسم اللہ جیاں نوں، چس آ رہی اے کبڈی دی۔ جناب چودھری اشتیاق صاحب، چودھری اشتیاق لاڈو صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کبڈی نال جوڑاں گے، علی رندھاوے دی پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے آہ ساڈی رندھاوا برادری، رجویا برادری پوری چس لیندی علی رندھاوے دیاں ریڈاں دا۔ آہ دیکھ لگا ای، ایس سمیں کیہڑا جاپھی شان کے شانی۔ آہ لگ گیا فیر گجر، گجر۔ صدقے میلہ فلم والا گجر بن گیا، تاڑی مارو اس منڈے واسطے۔ شہباز بندیشہ، غلام عباس بٹ تے ایدھر آ شان، تیرے واسطے جائے گا انعام، جناب شہریار رندھاوا صاحب، فرخ گل ولوں۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ اور کیہڑا جاپھی؟ رانا فہد، رانا فہد۔ میاں عبدالرحمن جی غور کرنی، علی رندھاوے دا چیلا ایس سمیں کردا اے کمال۔ آ تاڑی مارو رانے فہد واسطے۔ ایدھر آ راجپوتا، تیرے واسطے جان گے انعام۔ شہریار رندھاوا صاحب، فرخ گل، جناب چودھری وارث صاحب، چودھری ظہور احمد صاحب ولوں محبتاں، چودھری عبدالرحیم رندھاوا صاحب ولوں پیار، جناب چودھری شاہ صاحب، SHO Punjab پولیس، چودھری اشتیاق صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں کبڈی ویکھ کے شانی گجر، مطلوبہ گجر، شانی، آ تاڑی مارو صدقے، ایدھر آ گجرا، ایہہ پوائنٹ 205 دا۔ او رہن دو، او رہن دو۔ کنے کنے پوائنٹ ہو گئے بھائی؟ لو۔ ٹھیک ہو گیا۔ اور صدقے پوائنٹ شیرے جٹ دا، ایدھر آ جٹا، تیرے واسطے جائے گا انعام۔ لو جی، انشاءاللہ 15 تریک 7ویں مہینے دی 468 دا کبڈی کپ، جیہدے اندر ہون گے بابا رمضان صاحب، صاحب جٹ نفیس گجر اور رانا آدھی اور جناب چودھری عتیق شاد گجر، ایہہ اونر ہون گے 468 دے کبڈی کپ دے۔ زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ آہ کیہڑا جاپھی لگ گیا شان، اگر جپھا آ گیا چودھری ظہور احمد جی، ہیٹرک ہونی آ۔ شہریار رندھاوا جی غور کرنی، بلے آیا فاروق قصائی، ایدھر آ ببر شیرا، پنڈ کاسی پڈوری، پیسرے دی دھرتی، ماردا پٹاں تے تھاپیاں۔ ایدھر آ، ایدھر آ، تیرے واسطے جائے گا انعام۔ میرے گولڈن سپانسر، میرے سٹیج دی زینت، جناب چودھری ظہور احمد صاحب، حال مقیم دبئی، شہریار رندھاوے میرے ویر ولوں۔ ایدھروں فیر پئی ہوئی آ کبڈی، اور سامنے کہندے لالا طیب، پر کہندے فہد تیار بر تیار۔ آہ کیہڑا جاپھی کردا ٹرائی؟ اور کہندے زبیر جٹ پر لالا، ایدھر آ لالا، پنڈ 42 پرانا لوپوکی، لالے عبیداللہ دا بھتیج، پوائنٹ the کیتا وادھا۔ چل وی آ گیا ریڈ پان واسطے علی رندھاوا کھیڈ میدان دے اندر۔ علی رندھاوے دی پئی ہوئی کبڈی۔ ایدھروں کیہڑا جاپھی لگ گیا؟ لالا رمضان۔ آ صدقے لالا، ایس ویلے لالے تنویر دا بھتیج کردا ٹرائیاں۔ ایہدا گرو وی لالا، علی تے لالا، علی تے لالا، مارو تاڑی۔ آیا لالا، آیا لالا۔ ایس ویلے پوائنٹ دیکھدے آں کیہڑے گبھرو دے حصے پوائنٹ؟ لالے دے حصے۔ ایدھر آ لالا، تیرے واسطے جائے گا انعام۔ لو جی، تناں پوائنٹ the فرق اے، اک واری تاڑی مارو۔ ایس ویلے اک انک دا ہور کیتا وادھا۔ لالا رمضان، تیرے واسطے وی جائے گا انعام۔ ایہہ لکھاں دے انک دا کیتا وادھا۔ ایدھروں فیر کبڈی پائے گا شیرا جٹ، استاد باسے دا بھتیجا، پنڈ 205۔ حافظ نعمان ولوں 500 درہم ہے، 50 ہی، ٹھیک ہے۔ لو جی، حافظ نعمان صاحب ولوں ایہہ میرے واسطے درہماں دی بارش، تاڑی مارو۔ بلے ایدھروں وی جاپھی اور کمال کردا ہویا، تاڑی مارو۔ پوائنٹ ایس ویلے، ایدھر آ میاں، ایدھر آ، ایدھر آ، شہریار رندھاوے کول آ۔ حافظ نعمان صاحب ولوں میرے واسطے درہماں دی بارش، ویل ڈن، زندہ باد۔ لو جی، بھائی شہری رندھاوے ولوں ایہہ کہندے تناں کیمرہ میناں نوں پیسے دتے جان گے اور تناں امپائراں نوں۔ بلے آہ کیہڑا جاپھی لگ گیا گجر، آہ گجر چھڑ گیا۔ بلے، بلے، بلے مطلوبا، ایدھر آ مطلوبا، ایدھر آ مطلوبا، شہریار رندھاوے کول، چوہدری ظہور احمد کول آ، تیرے واسطے انعام دے گا۔ لو جی، آخری کبڈی، آخری کبڈی۔ اس توں بعد ہوئے گا ہاف۔ دیکھدے آں ایس سمیں کیہڑے، اوہ لگے کہندے رانا فہد۔ ایہہ خطرناک جاپھی چوہدری ظہور جی، بلے چوہدری عبدالرحیم جی، غور کرنی، بلے بلے چوہدری اشتیاق جی، آؤ، آؤ صدقے، بلے کر لیا قابو، دھرتی چوں اُبھردیاں دھوڑاں۔ آ تاڑی مارو، ہاف ہو گیا جی، ہاف سماں، ہاف سماں۔ کنے کنے پوائنٹ آ بھا جی؟ لو جی، 18.5 پوائنٹ گھنیاں دے اور 12 پوائنٹ آ کہندے ایس سمیں 205 دے، تاڑی مار دیو۔ ایدھر آؤ جی امپائر میرے کول، شہریار رندھاوے صاحب ولوں، لالا تنویر جی، راشن والا جی، ایدھر آؤ۔ بھائی طاہرہ، پیسے لے لیو۔ لو جی، آ بھائی ساؤنڈ والے نوں دینے۔ ایہہ چار ایتھے بھیج دیو۔ لو جی، جناب چوہدری اشتیاق لاڈو جی، ویل ڈن، زندہ باد، محبتاں، شکریہ۔ لو جی، تاڑی مارو، شہریار رندھاوا صاحب ولوں 1-1 ہزار روپیہ۔ آ بھا جی ساؤنڈ والے نوں دے دیو۔ لو جی، ایدھر آؤ جی، امپائر وی آؤ، لالا کرم جی ساڈے کول، لالا تنویر جی، آ جیہڑے آفیشل آ، ایتھے آؤ۔ آفیشل ساڈے کول آؤ۔ شہریار رندھاوا صاحب، اوہناں ولوں ایہناں نوں وی 1-1 ہزار روپیہ۔ لو جی، تاڑی مارو، جناب شہریار رندھاوا صاحب، چوہدری فرخ گل صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری وارث صاحب ولوں۔ ارے جی، لالا تنویر جی آؤ۔ لو جی، تاڑی مارو یار۔ ایس سمیں شہریار رندھاوا صاحب ولوں 1-1 ہزار روپیہ، ویل ڈن، زندہ باد، ساڈے آفیشلاں نوں دتا جا رہیا۔ لو جی، تاڑی مارو، شہریار رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور اوہناں ولوں میرے واسطے اور چینل واسطے انعام دتا گیا، اک واری تاڑی مارو، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چوہدری فیصل رجویا جی، ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور جناب چوہدری خشنور رندھاوا صاحب ولوں، سان چوٹیا صاحب ولوں، استاد عباس ولوں پوری رجویا برادری نوں اور رندھاوا برادری نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم، محبتاں دا شکریہ۔ سو ودھیا پہلے ہاف the کھیڈ کھیڈیا گیا 205 دی دھرتی، زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، محبتاں دا شکریہ۔ انشاءاللہ سویرے 482 جگناواں دا کبڈی کپ، عابد شہید میموریل کبڈی کپ انشاءاللہ، جیہدے اونر ہون گے بھائی عدیل صاحب، استاد رمضان صاحب، راشد مولا صاحب۔ اور انشاءاللہ 14 تاریخ کہندے میرے ویرو 219 بھول پور دے کبڈی کپ دی، 19، 20 تاریخ 483 پکا کھوہ، 20 تاریخ 202 دے کبڈی، 208 دا کبڈی کپ اور ستویں مہینے کہندے 468 دا کبڈی کپ 15 تاریخ۔ ایہہ سارے جیہڑے کپ اتفاق کمیٹی دے انڈر ہو رہے آ، اک واری تاڑی مار دیو۔ آہ پوائنٹ کدھر لکھیا جیہڑا اسیں؟ نہیں دینا نہیں کسے نوں۔ گراؤنڈ بھا جی آپاں کلیئر کریے۔ اور سید حسن شاہ جی ویلکم، محبتاں دا شکریہ۔ گراؤنڈ بھا جی آپاں کلیئر کریے۔ سو ودھیا فائنل 205 دا کبڈی کپ۔ اور جنابے چودھری ظہور احمد رندھاوا صاحب، ساڈے گولڈن سپانسر علی عثمان رندھاوا صاحب، شاہ بندیشہ صاحب، پنجاب پولیس SHO۔ ایدھروں کبڈی نال آغاز ہوئے گا فیر قصائیاں دا پتر فاروق قصائی۔ ایہہ چودھری شہریار رندھاوا جی، غور کرنی، چودھری ظہور جی، چودھری عبدالرحیم جی، آؤ دیکھو گبھرو کمال کردا آ، تاڑی مارو، ایدھر آ جاپھیا۔ ایہہ پوائنٹ 205 دا لکھو جی، 218واں پوائنٹ بھا جی ہولڈ آ گھنیاں والیو، ایہہ تہاڈا پوائنٹ ہولڈ آ 18واں۔ آ جا ایدھر آ، تیرے واسطے جناب شہریار رندھاوا صاحب، جناب چودھری فرخ گل صاحب، جناب چودھری وارث صاحب، چودھری ظہور احمد صاحب ولوں انعاماں دیاں بارشاں۔ ایدھروں فیر کبڈی لالا محمد طیب، پنڈ 42 پرانا لوپوکی، سامنے رانا فہد، زبیر ایکم، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا؟ او لگا ای رانا، رانا، رانا نے کہیا سٹ محسوس کیتی۔ رب سوہنا مہر کرے۔ باہر رہنا ویرے، ساریاں نے باہر رہنا، ڈاکٹر کسے نے نہیں بننا۔ سارے ویرے اک واری درود شریف پڑھو، پانی نہیں بھا جی پلانا۔ لالا عثمان ایدھر آ پت، پچھے رہنا میرا بھرا، پچھے رہنا، ہوا لگن دے یار۔ ایہہ آ جاؤ باہر یار، سارے ڈاکٹر بن گئے۔ گراؤنڈ چ نہیں میرا ویر کسے ویرے نے وی جانا۔ Hello, hello. Well done, زندہ باد۔ ایدھروں فیر کبڈی نال جڑاں گے کھیڈ میدان دے اندر۔ آ گیا فیر کبڈی پان واسطے مطلوبہ کھیڈ میدان دے اندر۔ سامنے چار جاپھی، 205 دی دھرتی دے دیکھدے آں، نال لالا برادران دیاں سانجھاں۔ زبیر جٹ تیار بر تیار۔ آؤ دیکھ لگا ای کنی توں نکل کے منڈا، پر پوائنٹ مطلوبے دا۔ ایدھر آ مطلوبیا، تیرے واسطے وی جان گے انعام میرے مہماناں ولوں۔ آ صدقے میرا ویر دلدار بھٹی، پنڈ 468۔ ایدھروں فیر کبڈی کھیڈ میدان دے اندر جناب چودھری ظہور احمد صاحب، چودھری عبدالرحیم رندھاوا جی، غور کرنی، چودھری اشتیاق جی۔ آ دیکھدے آں ایس سمیں چودھری ویدا جی، غور کرنی، بلے۔ آؤ دیکھدے آں، اک انک ہور اپنی ٹیم دے حصے جوڑیا۔ ایہہ 205 دے حصے۔ ایدھر آ، شہریار رندھاوا صاحب ولوں تینوں انعام لگ۔ اگے 19 لکھنا اے۔ 19 دا آ تے ہولڈ آ، ایہدا فیصلہ ہو جائے گا۔ ایہدا درا لا۔ ایہہ یار، 5 دا لکھنا یار، ایدھر لکھنا۔ ایدھروں فیر اک پوائنٹ ہور فاروق قصائی نے اپنی ٹیم دے حصے جوڑیا، کھچ محسوس کیتی۔ ویل ڈن، زندہ باد۔ ایہہ ایس سمیں تھوڑی جیہی کھچ محسوس کیتی آ۔ ایہہ مبارکباد دی مستحق آ اتفاق کبڈی کمیٹی، جیہڑیاں محبتاں جنہاں نے کبڈی the proper چین سمندری دی دھرتی تے چلائی آ۔ جناب بھرپور محنت میرا بھرا عتیق شاہد گجر، صدر کبڈی فیڈریشن سمندری، جیہدیاں بھرپور محنتاں، بھرپور کاوشاں۔ ایدھروں فیر یار، 19واں پوائنٹ لکھیا، اوہ پچھیا جی میں۔ 18واں میں لکھ لیا جی، تے 19واں بھائی توں نہیں گیا۔ لو جی، فیر کبڈی، رانا فہد نے کبڈی پا تی، تاڑی مارو یار۔ کہ رکھ حوصلہ جوانا، گلاں کروگا تیریاں زمانہ، کبڈی وچ تیری وی جگ تے چڑھائی ہووے گی۔ رانا، تیری وی فوٹو سویرے اخباراں وچ آئی ہووے گی۔ آ پر کہندے زبیر جٹ، زبیر جٹ، کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہاڑ جیٹھ the what کی ہوندا۔ تاڑی مارو جٹ واسطے۔ چودھری ظہور احمد جی، چس آ رہی آ۔ شہریار رندھاوا جی، آؤ دیکھ کمال کردا اے جٹاں دا پتر۔ ایدھر آ زبیر جٹ پترا، ایدھر آ، پوائنٹ 205 دے کھاتے۔ لو جی، 16-19، اک واری تاڑی مارو۔ 19 پوائنٹ گھنیاں اور 16 پوائنٹ 205، تاڑی مارو تاڑی۔ 1 منٹ میچ روک دیو راشد مولا جی۔ اوہنوں کہو اپنے 11-11 پلیئر پورے کرو، باقی سارے بندے باہر کرو تے میچ۔ بھائی جی، 11-11 پلیئر اپنے گیلری چ کرو، باقی ریزرو پلیئر گراؤنڈ توں باہر جائے گا، میچ روک دیو جی۔ ایہہ 11 پلیئر تے کوچ اپنی گیلری چ رہے گا۔ ایدھروں فیر پائے گا کبڈی تہاڈے اپنے پنڈ دا پتر۔ ایہہ پنڈ 205، اوہ کہندے شیرا جٹ، اوہ سامنے وی پر کہندے تیمور قصائی، دوسری کنی دے اُتے رانا زبیر۔ اوہ کہندے اگوں جٹاں دا پتر کردا ٹرائی، پر شیرا جٹ 5911 ٹریکٹر جنی جا۔ ایدھر آ جٹا، ایدھر آ، ایدھر، ایدھر آ۔ تاڑی تے مارو یار، شیرے جٹ واسطے تاڑی مارو صدقے مطلوبہ۔ لو جی، ایہہ ایدھر آ شیریا، چوہدری ظہور احمد صاحب، شہریار رندھاوا صاحب دیاں محبتاں، جناب چوہدری وارث صاحب، چوہدری فرخ گل صاحب، چوہدری محفوظ احمد رندھاوا صاحب دیاں محبتاں، چوہدری شاہ صاحب، چوہدری خالد صاحب۔ ہلے پینی بھا جی، اوہ پینی کوڈی ہلے یار۔ لو جی، فیر پائے گا کبڈی مطلوبہ۔ کھیڈ میدان دے اندر پنڈ 366 گھڑیاں دی دھرتی۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ شاندی گجر، دوسری کنی دے اُتے ایس سمیں شان گجر۔ ایہہ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ آؤ لگا ای لالے تنویر دا شاگرد۔ اک بنے مطلوبہ، اک بنے شان، تاڑی مارو۔ ایدھر آ پوائنٹ 205 دا، ایدھر آ شہریار رندھاوے کول آ، چوہدری فرخ کول آ، چوہدری عبدالرحیم صاحب، چوہدری ظہور احمد صاحب ولوں محبتاں۔ لو جی، 18 پوائنٹ آ 205 دے اور 19.5 پوائنٹ آ گھڑیاں دے۔ اک واری تاڑی مارو۔ چوہدری ظہور احمد صاحب، چس آ رہی آ۔ ایدھروں فیر کبڈی آ لالا طیب، ایہہ پر اگے وی کہندے رانا زبیر ایکم، او علی رندھاوے دا شاگرد۔ بلے، پوائنٹ ریڈر دا۔ لو جی، ایس سمیں ودھیا مقابلہ کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر۔ لکھیا نئیں توں نمبر؟ ہاں بئی۔ گھنیاں نوں دتا اوہناں نے، ساہی نوں نمبر دتا۔ تے ساہی 5 دا سیگا جی۔ ساہی 5 دا یار۔ اودھروں کر دے، ساہی پایا کر دے نمبر۔ تے اوہناں دے نمبر اودھر لکھی جان ڈیا۔ ایڈے نہیں لکھن ڈیا۔ اوہنے نمبر لکھ۔ لو جی، ایہہ ٹائم آؤٹ the منگ کیتی گئی کھیڈ میدان دے اندر۔ لو جی، جیہڑے کبڈی پریمی، اگر میچ دی چس آ رہی، اک واری تاڑی مارو 205 پنڈ واسطے۔ دوہاں کمیٹیاں دے جیہڑے بندے آ نا تازے، اوہ تے میرے کول آئے۔ یار توں نیچا چھڈ دے یار، کی گل کر، کیہدا رولا یار؟ ایہہ بھا جی ہولڈ کر دے، طیارہ لا دے۔ تھلے بہہ جا یار بھراوا، تینوں رب دا واسطہ، کتھوں آ گیا توں؟ بیٹھ جا میرا بھرا، توں وی بہہ جا یار بھائی علی۔ لو جی، ایدھروں فیر کبڈی فاروق قصائی کھیڈ میدان دے اندر۔ ایہہ فائنل مقابلہ، ایہہ کبڈی دے عشق دے راہیں، 4G news, HD T V اور نواں لاہور سپورٹس دے راہیں پوری دنیا دے وچ جناب چوہدری ظہور احمد صاحب، چوہدری عبدالرحیم جی، پل دکھائے جا رہے۔ شہریار رندھاوا جی، آؤ دیکھ کہندے گجر، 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 گجر۔ آ کہندے آ شان گجر، آ پنڈ 42 پرانا لوپوکی۔ آ تاڑی مارو پنج آلیو، آ تہاڈا اپنا جاپھی کمال کردا۔ آ بلے، ایدھر آ، تیرے واسطے جان گے وڈے انعام، شہریار رندھاوا صاحب۔ لو جی، 19-20، تاڑی مارو، چوہدری ظہور احمد صاحب ولوں، چوہدری وارث صاحب، چوہدری عبدالرحیم صاحب ولوں، اور جناب چوہدری اشتیاق صاحب، چوہدری شاہد بندیشہ صاحب صدقے، شہریار رندھاوا صاحب ولوں، چوہدری فرخ گل ولوں، چوہدری وارث ولوں نوٹاں دی بارش۔ لو جی، 19.5 تے 20، اک اک پوائنٹ دوناں بنے بھا جی ہولڈ آ۔ بھا جی، اک اک پوائنٹ بھائی علی دوناں بنے ہولڈ اوہناں نے کیتا۔ لو جی، ایہہ پنج دا کہندے 19واں پوائنٹ ہولڈ آ تے گھڑیاں دا 18واں پوائنٹ ہولڈ آ۔ لو فیر کبڈی آ کہندے وقار فوجی، پوائنٹ پنج دا دلدار بھٹی جی، چس آ رہی آ۔ بلے بھا جی، آ جیہڑے ہولڈ پوائنٹ آ، مہربانی بھائی عتیق شاہ دے، بھائی خبر بٹ جی اور جناب عبدالرحیم رندھاوا صاحب، اوہناں ولوں میرے واسطے سیوا۔ لو جی ہولڈ۔ کبڈی شیوا مروانا، اوہ ماردا کبڈی نال۔ بھائی طاہر، ایدھر مہماناں لئی وی کیمرہ مارو۔ ویل ڈن، زندہ باد کبڈی دے عشق۔ ایہہ پاکستان دا سب توں وڈا چینل اے جیہنے لہندے پنجاب دی کبڈی نوں پروموٹ کیتا، بھائی عبدالرحمن گجر اور نال نال 4G news page والا میرا ویر اور نواں کبڈی کپ اور میرے چیف آرگنائزر جنہاں نے لمبے چوڑے خرچے کیتے، رندھاویاں دا شہزادہ پت۔ جناب ظہور احمد رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال رجویا برادری، اوہناں دیاں وی بے حد محبتاں جناب چوہدری بلال رجویا، چاچا وارث صاحب، اوہناں دے نال نال عامر سہیل رجویا صاحب، رانا خالد صاحب، حسن سندھو صاحب، اور نال نال کہندے پیار کیتا ساڈا جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، سیاسی سماجی شخصیت، فلاحی کماں دے وچ اک بہت بڑا نام، اور نال نال جناب چوہدری فرخ گل ناگاں والے، شہریار رندھاوا صاحب دیاں انس دیاں محبتاں، وارث رندھاوا صاحب دا پیار، جناب چوہدری خالد صاحب نمبردار، جناب چوہدری عارف نمبردار صاحب، جناب چوہدری شاہد بندیشہ صاحب، ایس ایچ او پنجاب پولیس، جنہاں دیاں محبتاں، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں 205 دا کبڈی کپ چلدا ہے، فائنل مقابلہ کھیڈ میدان دے اندر کہ رب بندے دی ذات ہے کہ جیویں کپڑے دی ذات ہے روح، روح کپڑے دے وچ ہے چھپیا جیویں بندے دے وچ توں۔ آپ بولے آپ بلاویں، آپے کرے ہوں ہوں، مٹی دا کڑبوت بنا کے۔ اور جناب سعید اختر رندھاوا صاحب اور جناب چوہدری ظہور احمد صاحب، اوہناں ولوں میرے واسطے محبتاں۔ پچھے ہو جا یار پتر، پچھے ہو جا، بیگ پایا، بمب رکھنا گراؤنڈ چ؟ میرا کوئی پت کتے بہہ جا۔ اک اک بھاجی۔ ایہہ یار، ایہہ بھائی سجاد دی اپیل آ کہ کہندے اک اک پوائنٹ اگر ہولڈ آ، میچ تے جاری رکھو۔ آپاں فیصلہ بھاجی دیکھ لیندے، بھائی سجاد تسیں دیکھ لو جی۔ بھاجی کوڈی شروع رکھنی اے، کبڈی کیری آن، آپاں رولاں نوں فالو کرنا، برائے مہربانی کبڈی کیری آن۔ ویل ڈن، زندہ باد۔ کبڈی دے وارے دے اُتے تیار بر تیار مطلوبہ گجر، پنڈ 198 کوہلیاں، گوئرے دی دھرتی۔ وسل مارو جی بھائی آصف بھائی، وسل مارو۔ لو جی، کبڈی پائے گا مطلوبہ کھیڈ میدان دے اندر۔ سامنے چار جاپھی، اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد۔ 205 دا کبڈی کپ۔ سامنے میاں ایس سمیں شان، زبیر جٹ، کیہڑا گبھرو کرے گا کمال؟ آؤ دیکھ لگا فیر شان گجر، پنڈ 205۔ بلے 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 نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے، جگ اُتے رہن سدا ایہہ چڑھائیاں تیریاں۔ ایہو رب اگے آ دعاواں میریاں۔ ادھر آ گجرا، مطلوبہ گجر اور سجاد گجر وی لیندا پیا چس۔ ایس سمیں ساڈا سپر ڈپر کبڈی کھڈاری۔ ایہہ بھاجی میچ نہیں روکنا۔ چل وی آ گیا ریڈ پان واسطے لالا طیب، پنڈ 42 پرانا لوپوکی، چار جاپھیاں تے کیتا حملہ۔ اور میرا مین ممبر سجاد گجر، خابر بٹ، لالا سلطان، چوہدری عتیق شاد لیندے پئے چس۔ پوائنٹ لالے دا، ادھر آؤ لالا، تیرے واسطے وی جائے گا انعام۔ شہریار رندھاوا صاحب، جناب چوہدری ظہور احمد صاحب ولوں محبتاں۔ لو جی، 20.5 اور 22، اک واری تاڑی مارو۔ ادھروں کبڈی کھیڈ میدان دے اندر فاروق قصائی سامنے آؤ۔ اک، دو، تن۔ آؤ پوائنٹ کہندے ایہہ 366 گھڑیاں دی دھرتی دے حصے۔ ویل ڈن، زندہ باد۔ شمریز رندھاوا صاحب، اسد گل صاحب، استاد سلیم جٹ جی ویلکم۔ ست بسم اللہ جی آیاں نوں۔ شمریز رندھاوا صاحب، اسد گل میرا بھرا اور سلیم جٹ میرا ویر، ویل ڈن، زندہ باد۔ ادھروں کیہڑا جاپھی لگ گیا؟ رانا فہد، رانا فہد تے شیرا جٹ۔ بلے بلے، مارو تاڑی راجپوت دی۔ آؤ کر دے چکے جام، ادھر آ رانا فہد۔ شہریار رندھاوا صاحب، جناب چوہدری فرخ گل، جناب چوہدری وارث صاحب ولوں، چوہدری ظہور احمد صاحب ولوں، چوہدری عبدالرحیم صاحب ولوں تیرے واسطے جائے گا انعام۔ ادھروں فیر کبڈی مطلوبہ گجر، ایس ویلے چلدا اے مقابلہ 22 اور 22.5، تاڑی مارو۔ کبڈی برابر 22 اور 22.5، کبڈی مطلوبہ گجر۔ آؤ لگا ای زبیر جٹ، اک بنے مطلوبہ، اک بنے زبیر جٹ۔ اس پوائنٹ لئی تاڑی ضرور مارے۔ ادھر آ مطلوبیا، ادھر آ۔ ایہہ ہے واٹر بریک جی، واٹر بریک، واٹر بریک لالا جی، واٹر بریک۔ ادھر آ سعید رندھاوے ولوں تیرے واسطے 1000 جائے گا۔ پوائنٹ دسو بھاجی۔ لو جی، 22 پوائنٹ آ 205 دے اور 23.5 پوائنٹ آ گھڑیاں دے، تاڑی مار دیو۔ اور جناب چوہدری سعید رندھاوا صاحب ولوں 1000 روپیہ، ویل ڈن، زندہ باد۔ شہریار رندھاوا صاحب ولوں، سعید اختر رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد، جنہاں ولوں انعاماں دیاں بارشاں۔ جناب چوہدری ظہور رندھاوا صاحب ولوں، خالد نمبردار صاحب ولوں محبتاں، عارف نمبردار صاحب ولوں، ویل ڈن، زندہ باد۔ 22 اور 23.5۔ لو جی، اگر کبڈی دی چس آئی، اک واری تاڑی تے مارو۔ 22 پوائنٹ آ 205 دے اور 23.5 پوائنٹ آ 366 گھنیاں دے۔ اک واری تاڑی مارو یار دوناں ٹیماں واسطے۔ ایہہ کبڈیاں رہ گئیاں 15 والی۔ ایہہ ہالے 15 کبڈیاں پئیاں۔ ایس سمیں دوسرے ہاف the کھیل کھیڈ میدان دے اندر کھیڈیا جا رہیا۔ یار، ایتھوں تے کتے تھلے جاؤ، بہہ جاؤ بھا جی یار۔ پچھے یار مہمان دیکھ رہے، ڈسٹرب ہو رہا یار، مہربانی۔ 1000، دو بھائی، دو، یہ دو۔ اور جناب انس رندھاوا صاحب ولوں وی میرے واسطے 1000 روپیہ محبتاں، شکریہ انس رندھاوا جی، ویل ڈن۔ لو جی، ایہہ کبڈی نا اور حافظ نعمان صاحب ولوں ایہہ میرے واسطے۔ دھرم ایدھروں فیر پائے گا کبڈی۔ او کہندے وقار کمبوہ، او پر جاپھی کہندے خطرناک لگ گیا میاں بلال۔ ایہہ سجاد گجر جی غور کرنی۔ آؤ دیکھدے آں، ایس سمیں بیتیا ویلا چیتے کراندا ہویا۔ آ کمال کردا گبھرو، تاڑی مارو۔ چوہدری ظہور احمد جی، شہریار رندھاوا جی۔ آؤ کہندے ایہہ پوائنٹ ریڈر دا، ایدھر آ ریڈرا۔ اور جناب حافظ نعمان صاحب، لو جی کبڈی برابر ہے، تاڑی مارو۔ حافظ نعمان صاحب جنہاں ولوں میرے واسطے دھرم محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایہہ یار کبڈی تے شروع کراؤ، کی کر رہے بھائی؟ ایہہ ایس سمیں ودھیا مقابلہ کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر، اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد۔ اور حافظ نعمان صاحب دیاں محبتاں اور نال نال پیار کیتا ساڈا شہریار رندھاوا صاحب، فرخ گل صاحب۔ لو جی، حافظ نعمان صاحب ولوں ایہہ میرے واسطے اور پلیئراں واسطے دھرماں دی بارش، اک واری تاڑی مارو۔ ویل ڈن، زندہ باد حافظ جی۔ کوڈی بھا جی آپاں شروع کرائیے یار۔ بھائی یاسر، رانا فہد پتر، پلیئر the مطلب آ برداشت۔ کوڈی کیری آن جی استاد علی جی، کبڈی کیری آن۔ سو ودھیا مقابلہ، اج the final match کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر، 205 دی پوتر دھرتی۔ کہ رکھ حوصلہ جوانا، گلاں کروگا تیریاں زمانہ، تیری وی جگ اتے چڑھائی ہووے گی، سویرے تیری وی فوٹو اخباراں وچ آئی ہووے گی۔ لو جی، ایدھروں فیر پئی ہوئی کبڈی اور جناب چوہدری اشتیاق لاڈو صاحب، چک نمبر 211۔ ایہہ کبڈی ویکھ کے اوہناں ولوں مایا میرے واسطے بڑی پوائنٹ ایس سمیں۔ ایہہ 366 گھنیاں دی دھرتی دے اتے فاروق قصائی دے اتے اور جناب چوہدری اشتیاق لاڈو صاحب لیندے پئے چس۔ ایدھر آ فاروق، تیرے واسطے چاہے گا انعام شہریار رندھاوا صاحب، چوہدری فرخ گل، چوہدری وارث اختر رندھاوا صاحب ولوں اور جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب لیندے پئے چس، چوہدری ظہور احمد صاحب۔ ایدھروں فیر کہندے حافظ نعمان جی غور کرنی، اوہ لگا ای رانا فہد۔ ایہہ چوہدری شاہ صاحب، چوہدری ویدا جی، بلے، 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 کہ سوتر کھڈی دا، گوشت ہڈی دا، ساریاں کھیڈاں ودھ سواد کبڈی دا، تاڑی مارو۔ ایدھر آ راجپوتا، اج کہندے جپھیاں دا ہڑ پاتا گبھرو نے۔ شہریار رندھاوا صاحب ولوں تیرے واسطے محبتاں، چوہدری ظہور احمد صاحب ولوں تیرے واسطے پیار، چوہدری عبدالرحیم رندھاوا صاحب دیاں پریتاں، اور جناب چوہدری اشتیاق صاحب لیندے پئے چس۔ آ گیا ریڈ پان واسطے ایس سمیں مطلوبہ گجر۔ استاد عباس جی، چس آ رہی آ۔ احسان چوہدری جی، چوہدری خسرو رندھاوا جی، منڈے بلے بلے کراندے ہوئے۔ اور میرا ویر علی، او دیکھ لگا ای جٹ زبیر جٹ، کھچ پھڑ کے ڈھان والی گل کردا ہویا۔ ایدھر آ جٹا، پوائنٹ 205 دا۔ ایدھر آ جٹا۔ ساہ لے لا ساہ، کتے مدا نہ پے جائے۔ لو جی، فائنل میچ آ، بہت ہی زبردست میچ آ، اور ساڈے سٹیج دی زینت، ساڈے مہمان چوہدری سعید اختر رندھاوا صاحب، چوہدری ظہور احمد رندھاوا صاحب، واہ جی واہ۔ کوڈی برابر، اک واری تاڑی لا دیو۔ اور آیا ہویا پاکستان دا سپر ڈپر کھلاڑی سجاد گجر، فخرِ پاکستان، اور ساڈے مہماناں دی بارش، فاروق قصائی۔ یار، فاروق قصائی نے بڑیاں کبڈیاں پائیاں، تاڑی مار دے اک واری۔ آ جا پتر فاروق، آ جا جی۔ اور بے حد مشکور و ممنون ہاں ساڈے سٹیج تے بیٹھے ہوئے لمبڑ برادران دا، رجویا برادران دا اور رندھاوا برادران دا کہ جنہاں نے بہت سارے پیسے دتے اور کھلاڑیاں دی حوصلہ افزائی کیتی۔ جبکہ ساڈے سوہنے مہمان جناب ظہور الٰہی رندھاوا صاحب اور سعید۔ 26.5 تے 25۔ لالا تے فہد، فہد تے لالا، پوائنٹ ہویا لال۔ کوڈی فیر برابر جی، 26.5 تے 26۔ کوڈی پا رہیا جی مطلوبہ۔ پاکستان دے وچ سارے مطلوبے ایداں دے ہوندے سجاد گجر، لیکن مطلوبے گجر نے بڑیاں ہی کبڈیاں پائیاں اپنی ٹیم نوں جتاؤن واسطے، بھرپور کوشش آ۔ اگیوں منڈا شانی گجر تے مطلوبہ۔ او لالا رمضان جی، پوائنٹ لالا جی آؤ۔ اک پوائنٹ لالیاں دا جی اتے 205 دا۔ کوڈی پاؤن واسطے پاک آرمی دا جوان، چار جاپھی، ایکم بلال میاں، ایکم آ، ایکم سپر سٹار جاپھی آ، تگڑا جاپھی آ، اور پاکستان آرمی دا جوان، اور پوائنٹ ہویا جی وقار دا۔ وقار آ جا پتر وقار۔ 26۔ 26.5 گھنیاں، 28۔ 26 تے 28.5۔ واہ جی واہ۔ اشفاق لاڈو دی طرفوں 1000 روپیہ۔ ہاں جی، ساڈے سعید دے پتر نے شانی گجر تے فاروق، لیکن فاروق بہت تجربہ کار ہے۔ فاروق، ایہہ کم نہیں، آ جا پتر آ جا۔ ایہہ تیرے چھوٹے ویرے آ، توں سیانا کھلاڑی آ۔ آ جا شہری، شہری رندھاوا۔ ہاں، ایہہ گل ای پتر، توں ایہناں توں سیانا ایں۔ بہت پھسویں میچ آ اور ساڈے مہمان رندھاوا برادران جیہڑے کھلے مایا دے جپھے دے رہے نیں، کھلاڑیاں دی بھرپور حوصلہ افزائی۔ او آ لالا طیب، باہروں باہر میاں بلال، میاں بلال بہت اچھا کھلاڑی آ، لیکن لالا طیب تجربہ کار کھلاڑی آ۔ اک پاسے تجربہ، اک پاسے عمر۔ میاں نے پورا راہ ڈکیا طیب دا، لیکن بمپر لایا اور پوائنٹ دسے گی شاہد دی گجر دی، پوائنٹ ہویا لالا آ جا، طیب آ جا۔ شہریار رندھاوا۔ سعید اختر رندھاوے دی طرفوں 1000 روپیہ۔ لالا جی آؤ، لالا جی، لالا طیب، سعید رندھاوا صاحب، تہاڈے ہجے کراچی والے پیسے دار ساڈے ول ہے نیں۔ ایدھر جا پتر صاحب طیب، 1000 چودھری سعید رندھاوے دی طرفوں۔ او واہ جی واہ۔ زبیر جٹ، مطلوبہ، اے مطلوبہ، ہائے ہائے، مطلوبے نوں پھڑنا کتھوں آ، اوہنوں ہتھ ہی کتے نہیں پیندا۔ آ جا مطلوبے، آ جا پتر، آ جا۔ 28.5 تے 29 گھنیاں تے ادھے نمبر دا جی، بالکل آیا فوجی، فوجی وقار، شاباش مطلوبے پتر۔ چودھری سعید رندھاوا، چودھری ظہور احمد رندھاوا فرام دبئی والے، اوہناں دے، کون فادی اے؟ ہایا میں رانا، ہایا رانا، رانے دے پکے جپھے۔ آ جا پتر، آ جا، اوئے آ جا۔ کوڈی فیر برابر، ادھا پوائنٹ۔ آخر۔ لو جی، تاڑی مارو، 29 اور 29.5۔ آخری، آخری کبڈی۔ ایدھروں کہندے فاروق قصائی، 29 اور 29.5۔ او بلے، بلے، بلے۔ ایدھر آ فاروق، ایدھر آ۔ 30.5۔ لو جی، عارف لمبردار صاحب ولوں 30.5 تے 29، اک کبڈی رہندی بھا جی علی، اک رہندی۔ عارف لمبردار صاحب اوہناں ولوں میرے واسطے دل محبتاں دیاں بارشاں، ویل ڈن، زندہ باد۔ اک رہندی یار بھا جی علی، 1.5 پوائنٹ نہیں پہلا بھا جی۔ اور حافظ نعمان صاحب ولوں درماں دی بارش، ویل ڈن، زندہ باد۔ بھا جی اک رہندی بھائی علی کبڈی، 30.5 تے 29 آ بھا جی۔ اور جناب چودھری عبدالرحیم رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ لو جی، آخری کبڈی۔ اور حافظ نعمان صاحب ولوں میرے واسطے محبتاں، اور شہریار رندھاوا صاحب ولوں میرے واسطے۔ پہلو جی آخری کبڈی آ، ہار جت دا فیصلہ، 29 اور 30.5۔ اک واری تاڑی مارو۔ آیا اتفاق کبڈی کمیٹی سمندری، صدقے خیبر بٹ، سجاد گجر، ویل ڈن، زندہ باد۔ یاسر جٹ، اج بلے بلے کراتی استاد عباس جی۔ شہریار رندھاوے دی طرفوں، بھتیجے دی طرفوں جی 2000 روپیہ میرے واسطے، بہت شکریہ۔ آخری کبڈی رندھاوا، کی گل اے، کوڈی پوا بولا؟ ہاں، مک گئی اے۔ ہائے۔ لو جی، علی رندھاوے نے میچ ون کیتا۔ علی رندھاوا جی مبارکباد دے مستحق شہریار رندھاوا صاحب، چودھری ظہور رندھاوا صاحب، ایہہ رندھاوا برادری نے کپ ون کر لیا۔ ویل ڈن، زندہ باد۔ ویل ڈن، زندہ باد۔ اج دے اس کپ دی ونر ٹیم علی رندھاوا کبڈی کلب، جیہنے کہندے 84 والا کپ وی جتیا۔ لو جی، پرائز سیریمنی دا آغاز ہوئے گا۔ بھائی یار، مہربانی اے میرے بھراواں اگے، 205 دے آپاں کوئی وی ساڈے ویر آ سارے، ایہہ آپاں پورے پنڈ نے میچ کرایا۔ میرا ویر یار آ فائرنگ والا، میرا ویر کم نئیں کرنا میرا بھرا۔ ایہہ ریکویسٹ آ میرے بھراواں اگے، بھرا آ سارے تسیں، میرا ویر آپاں ماحول نوں خراب نئیں کرنا، مہربانی میرے بھراواں دی۔ بہت اچھا یار کم کیتا 205 دے وچ، بہت تگڑا کپ ہویا۔ ہیلو۔ ہیلو۔ او مینوں پتا تاں ہے وا جیہڑا کرن ڈیا، ہن نہ کریو فائر۔ رہن دے، بس کر۔ ہیلو۔ اور پرائز سیریمنی دا سلسلہ شروع ہوئے گا کھیڈ میدان دے اندر۔ ایتھے آ جاؤ بھا جی۔ ڈھول والے، اک منٹ یار، سانوں وی کوئی پچھ لین دے یار۔ ڈومنے چ ہویا کرو۔ آؤ جی بھائی عتیق شاہ، ایتھے آؤ۔ بھائی عتیق شاہ گجر، صدر کبڈی فیڈریشن سمندری۔ بھائی عتیق شاہ، ایتھے ساڈے کول بھائی عتیق شاہ گجر۔ کبڈی کمیٹی دیاں جنہاں دا پیار اج دے اس کبڈی کپ نال، اور ساڈے گولڈن سپانسر جنہاں دی محبت جناب چودھری ظہور احمد صاحب، حال مقیم دبئی، اور پوری رجویا برادری اور رندھاوا برادری شکریہ ادا کراں گے جنہاں نے اس دھرتی تے پنجابیاں دی محبوب کھیل کبڈی نال پیار سانجھا کیتا۔ او عتیق نوں آواز ماریں یار۔ او عتیق نوں آواز ماریں۔ بھائی عتیق ایتھے، بھائی عتیق۔ لو جی، انتظامیہ کمیٹی اپنا سامان کلوز کے۔ بھائی عتیق شاہ، بھائی عتیق شاہ جی، سٹیج تے آؤ، عتیق۔ آؤ جی۔ آ جاؤ بھائی عتیق رندھاوا۔ بھائی علی۔ بھائی علی آیو اک منٹ ایتھے، بھائی علی رندھاوا۔ ہاں جی، آیا میں، آیا۔ بھا جی، پہلاں چھوٹے تے دوا لئیے آپاں، چھوٹے دوا لئیے۔ پہلاں دسو کہ کیہڑی ٹیماں سدیے؟ لو جی، رنر اپ ٹیم 60 کلو والی آوے پہلاں۔ رنر اپ ٹیم 270 کلو دی ٹیم آوے، 207 دا کپتان آوے، میرے مہماناں ولوں انعام دتا جائے گا۔ 207 the team کپتان سیکنڈ پرائز واسطے آوے، برائے مہربانی۔ اک اک۔ آؤ جی، 207 the team کپتان آوے، میرے مہماناں ولوں دستے مبارک نال انعام دتا جائے گا۔ 207۔ بھائی یاسر، کیہنوں سدنا بھائی یاسر، 207 دا کپتان؟ لو جی، بھائی یاسر نوں انعام دیو جی۔ سیکنڈ پرائز، فرسٹ پرائز 482 جگراواں۔ لو جی، تاڑی مارو میرے مہماناں ولوں۔ آ گیا دل بھائی، ویل ڈن، زندہ باد۔ بھائی یاسر لے لو یار۔ احمد، آہ سیکنڈ پرائز پھڑو احمد بھائی۔ آہ پھڑ لو احمد بھائی۔ 482 جگراواں، میاں عدیل صاحب راسل مالا جی آؤ۔ ایدھر دی آؤ، ایدھر دی۔ لو جی، تاڑی مارو میرے مہماناں ولوں۔ پہلا پرائز 70 کلو بھار دا دتا جا رہیا۔ اک واری بھرپور تاڑی مارو۔ جناب، 60 کلو بھار دی ٹرافی۔ کدھر گیا علی بھائی؟ ہن دس دے کیہڑیاں 60۔ آہ پرلی یار بیسٹ۔ چھوٹی دیو جی۔ نقد کیش ایس سمیں بمع ٹرافی، اک واری تاڑی مارو۔ ویل ڈن، زندہ باد۔ اک منٹ یار، ہیلو۔ کوئی کیڑا اے؟ میرے کول دوائی ہیگی۔